بلال ورگا کسے دا عاشق بلال کوئی نہیں۔ میں جا کے پچھیا اماں حلیمہ، کوئی سوہنا مدنی توں ڈھیر ہووے؟ جواب ملیا عظیم کملے، کسے نے جنیا ایہہ بال کوئی نہیں۔ میرے محمد توں ودھ کے سوہنا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ کہ شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، مسئلے میں سارے ہی حل کرنا چاہنا۔ جو لارب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے۔ منگیے جے تھوڑا، اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے، اوہ تیرا خدا اے، اوہ سب دا خدا اے۔ تے کوئی علی آکھے، کوئی ولی آکھے، کوئی کہے داتا سچے مالکا نوں۔ مینوں سمجھ نہیں آؤندا کی ناں دیاں ایہناں گول چکیدیاں چالکاں نوں۔ تے روح دا اصل مالک اوہی منیے، جیہدا ناں لئیے تے سرور ہووے۔ اکھاں کھلیاں نوں محبوب دسے، اکھاں بند کریے تے حضور ہووے۔ تے جھوٹی عینک دا سورج سبھا نیزے تے سی، فیر سوچ تے فکر دی سیت پے گئی۔ آپ آئے تے مکے دے بدوآں وچ دھیاں جم کے پالن دی ریت پے ہیلو۔ آپ آئے تے مکے دے بدوآں وچ دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ اللہ تعالیٰ دے پاک صاحب اچے ناں توں اج دے میچ دا آغاز کیتا۔ لہندے پنجاب چ بکل چ وسن والا ساڈا مہان پنڈ 388۔ جد وی اس علاقے چ، اس دھرتی تے آئے آں، ہمیشہ بہت عزت، بہت مان، بہت پروٹوکول دتا۔ اج عید دا تیسرا دیہاڑا، تیسرا دن، اور جناب ساڈے ٹوبہ کبڈی فیڈریشن دا اج دا پہلا ٹورنامنٹ، انشاءاللہ جو ابھی تو پارٹی شروع ہوئی ہے، انشاءاللہ آن والے سمیں چ پوری دھن دھن ہونی ہے، بہہ جا بہہ جا ہونی ہے، دھن دھن ہونی جے۔ اور انشاءاللہ دھنواد کراں گے، سب توں پہلاں شکریہ ادا کراں گے جناب ساڈے حاجی کاشف مشتاق صاحب، ساڈے سرپرست اعلیٰ ٹوبہ کبڈی فیڈریشن دے، مخلص انسان، ہمیشہ کبڈی دے نال پیار کرن والے متر، سدا بہار پروموٹر، ہر دھپ چھاں دے وچ کبڈی نوں موڈھا لاؤن والے ساڈے مہان دوست، ایہناں دا دھنواد کردے آں۔ اور ایہناں دے نال جناب موڈھا جوڑیا جناب ساڈے ٹورنامنٹ صدر اور ساڈے فیڈریشن دے مہان صدر جناب چوہدری مطلوب بینس صاحب، اور ایہناں دے نال نال جناب رانا ماجد صاحب، اور جنے وی بھائیاں نے جناب موڈھا جوڑیا، سب دا دھنواد کردے آں۔ اور اج دا جناب ساڈا پہلا جو میچ ہوئے گا 325 دلم، ایداں ہی ہے نا جی، 325 دلم اور بابا نور فقیر کبڈی کلب۔ پہلے میچ واسطے دونوں ٹیماں اگے بینتی ہے، مہربانی ٹیماں گراؤنڈ تے آ جاؤ جی۔ حاجی کاشف مشتاق صاحب دی پوری سنگت دا شکریہ۔ میاں شراز طور صاحب ساڈا وڈا بھائی، اور ایہناں دے نال جناب چوہدری خالد صاحب، ایہناں دا شکریہ، بڑی مہربانی۔ استاد راشد صاحب اور دتہ ٹوبے والا ساڈا مہان متر، اور جنے بھائیاں نے جناب موڈھا جوڑیا اس ٹورنامنٹ دے نال، سب دا دھنواد کردے آں۔ پہلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ، بڑی مہربانی۔ اور جناب ساڈا بہترین ماحول، اج دی کلی کلی گل، کلی کلی ریڈ، کلا کلا جپھا جناب پورے ورلڈ دے وچ دکھایا جائے گا۔ جی، سپورٹ نواں لاہور تے لائیو دکھایا جائے گا اور نال جناب پنجابی میڈیا، میاں وسیم صاحب، ایہناں دا شکریہ، مہربانی۔ بھائی عثمان صاحب اور میاں شراز صاحب دی محبت، جناب دا ویلکم، بڑی مہربانی۔ پہلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ جی۔ بھائی ہن پہلے میچ واسطے ٹیماں آ جاؤ۔ رانا صاحب اج من گیا جناب، ٹیماں پورے ٹائم نال پہنچیاں جناب، ساڈے ریفری وی اور ساڈے کیمرہ مین وی۔ اسیں ویسے تھوڑا کو لیٹ آئے آں۔ رانا صاحب من گیا جی، یقین آلی گل آ، کبڈی چ اگر سہرا بنھیا جاوے نا، رانا ماجد صاحب تہاڈے سر تے بنھیا جائے گا، کیونکہ پورا موڈھا جوڑیا فیڈریشن نوں وی۔ جیہڑی گل کہی نا بئی، کہندے نا گلاں کرنیاں سوکھیاں تے اوکھے وگانے بول۔ اج ہن ریفری اپنے بھائی گراؤنڈ چ آ جاؤ، وسل مارو تے ٹیماں وی آ جاؤ گراؤنڈ چ۔ دونوں ٹیماں مہربانی، صرف 5 منٹ the time آ، ٹیماں گراؤنڈ تے آ جاؤ۔ جی بھٹی صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ابتدا ہے، ابتدا ہے رب جلیل کے بابرکت نام سے جو دلوں کو بھید جانتا ہے۔ یا کریم، تیرے کرم تو کوئی خالی نہیں، یا کریم، تیرے کرم تو کوئی خالی نہیں، جھولی ہی ہماری تنگ تھی، تیرے ہاں کوئی کمی نہیں۔ سجدے میں سر رکھا تو دل میں خیال آیا، دل میں خدا کو نہیں بسایا تو سجدے میں کس کی تلاش ہے۔ تمام احباب، میری طرف سے السلام علیکم۔ اج دا عظیم الشان یہ ٹورنامنٹ تمام معزز مہمان جو یہاں تشریف لائے، دل دی تھاہ گہرائیاں نال خوش آمدید، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا، بخیر آگلے۔ دونوں ٹیماں جلدی جلدی۔ جدید تے رتاں دے خضر آسے، اج ساون وی تھاہ مریندا اے۔ وصال ہے یا جدائی دا محشر، سانوں دوویں ہی راس کوئی نہیں۔ اوہدا آون وی تھاہ مریندا اے تے اوہدا جاون وی تھاہ مریندا اے۔ ادھر نوں پینڈا نوں مار۔ بھٹی بول ایتھے، میں کیہڑا رکنا نہیں ہیگا۔ گل کرن توں پہلے گل سوچ لویوے، میں کئی تائیں راساں گل تے، گل نال جہان تے گل بندی اے، گل تاں ہے رویے گل تے۔ میں گل گل نال تیری گل پا لی، توں ہی اپڑ نہ سکیو گل تے۔ انج عمر حیات دی گل گئی اے، توں بے اعتبار دی گل تے۔ کالے کاں ماہیا، ککھ نہ چھڈیے وے ماہی، گل بچدی اے تاں ماہیا۔ بندیاں نوں ایہہ گل کہنی وی کوئی تمام احباب ایک اعلان سماعت فرمائیں۔ بڑی معذرت کے ساتھ جو بھی یہاں ہمارے تماشائی آئے، ہم ان کو خوش آمدید، ویلکم کہتے ہیں، لیکن ایک بات کا خاص خیال رکھیں کہ جو یہ سٹیج سجایا ہوا ہے، اس پر ہمارے معزز مہمان یہاں آئیں گے، وہ تشریف رکھیں گے۔ تمام دوسرے دوستوں سے گزارش ہے کہ وہ سٹیج کے اوپر نہ بیٹھیں۔ بڑی مہربانی۔ چاند صاحب آ جاؤ، آ جاؤ، ہنیری آؤن لگی، آ جاؤ۔ دونوں ٹیمیں جلدی جلدی تیار ہو کے گراؤنڈ کے اندر تشریف لے آئیں، دونوں ٹیمیں۔ میں ایہناں ٹیماں دے پئے ہوئے نیں، غور کر لا، ہن بولی جا پڑھ پڑھ کے۔ ایہدا میچ ایہدے نال، اوہدا اوہدے نال، ایداں وڈے کری جا، ہن تینوں سمجھ لگی جانی اے۔ ہاں، میں اگے کہہ تے دتا۔ بابا نور فقیر۔ ہاں۔ 325 دلم اور بابا نور فقیر کبڈی کلب کے دونوں ٹیمیں جلدی جلدی گراؤنڈ میں تشریف لے آئیں۔ بڑی مہربانی۔ دونوں ٹیموں سے گزارش ہے، التماس ہے، گزارش ہے کہ دونوں ٹیمیں جلدی جلدی، ان کے کوچ اور کپتان سے یہ گزارش ہے کہ وہ جلدی دونوں ٹیموں کو لے کر آئیں۔ بڑی مہربانی۔ جتھے چھوڑ گیا ایں، اوتھوں کئی راہ پھٹدے نیں۔ راہ تکن دے اوہ انداز نہ رہے۔ جھگی پائی اے تاں ہی تنہائیاں دی، کسے لگدے نوں اعتراض نہ رہے۔ مینوں ڈھلدی رت وچ معاف کیتا ای۔ جداں راز ساڈے اج راز نہ رہے، اودوں عابد نوں آزاد کیتا ای، تے جداں پر کابل پرواز نہ رہے۔ چولا پا چھڈیا تے داء اساں زندگی دا تیں ڈھول تے لا چھڈیا۔ ہاں جی بھٹی صاحب۔ شکریہ جی شیرا صاحب، بڑی مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ بھٹی صاحب، تھوڑا اگے ہووو تسی۔ بھٹی صاحب، ہور سٹو ایتھے ای۔ سٹو، سٹو، سٹو ذرا، کیمرے تہاڈے فوکس کر دتے نیں۔ معزز مہمان یہاں تشریف لائے، 388 کی سرزمین پر۔ کیمرہ تہاڈا۔ ہاں، چلو جی، آن دو ذرا۔ میری نظر آ، دتے نظر آ جائے، دتے نظر۔ بول کے ذرا۔ کہہ دتے ٹوبے والے دی نظر۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ساڈی نظر شیئر ہو جائے۔ سر، دتا ٹوبے والا، بڑی مہربانی، ساڈا دوست، ساڈا بھرا۔ پچھلی سیٹ توں میں دید کیتی تے میری نظر گوارا کھا گئی، جتھے کل شریف شہید ہوندے نیں تے میری جان لباں تے آ گئی۔ گل نرگس دی جدوں دید کیتی تے اوہ منہ دا رخ بدلا گئی۔ ہجے یار یاسین دا دل نہیں بھریا تے اوہدی لاہن دی واری آ گئی۔ دونوں ٹیمیں جلدی جلدی، بڑی مہربانی آ۔ دونوں ٹیماں تیار ہو کے گراؤنڈ دے اندر تشریف لے آؤن۔ بڑی مہربانی، دونوں ٹیماں جلدی جلدی تیار ہو کے گراؤنڈ دے اندر تشریف لے آؤن۔ ٹیماں آ جاؤ یار، مہربانی۔ پہلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ۔ توں ہی۔ دوناں ٹیماں نوں اگے پچھے کدے۔ ہمارے دونوں امپائر حضرات گراؤنڈ کے اندر تشریف لے جا رہے ہیں۔ دونوں ٹیماں دا گزارش ہے کہ جلدی جلدی تیار ہو کے گراؤنڈ دے اندر تشریف لے آؤن۔ تمام جو ہمارے دوست یہاں تشریف لائے، دل دی تھاں گہرائیاں نال خوش آمدید، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا، بخیر آگلے۔ ادھر ہو جا۔ جی زندہ باد جی، استاد گامی صاحب ساڈے انٹرنیشنل میچ ریفری جناب، ساڈے گراؤنڈ دی زینت۔ ویلکم جی آیاں نوں جناب، کھلیاں باہاں کھڑے متھے ویلکم جی آیاں نوں۔ نال جناب ساڈے وڈے بھائی، بھائی وسیم صاحب پیر محل توں، نال گامی بھائی چک نمبر 328 ٹوبہ، ویلکم جی آیاں نوں۔ اور دتا ٹوبے والا ساڈے کبڈی دا رانجھا، ہر دھپ چھاں دے وچ کبڈی نال پیار کرن والا ساڈا متر جناب، ویلکم جی آیاں نوں۔ اور ٹیم آ جاؤ یار بھائی بن کے ہن۔ پہلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ۔ بابا نور فقیر کبڈی کلب ہے، 664/5، جناب چوہدری وحید عالم سرویا جٹ، چوہدری وحید عالم سرویا جٹ دبئی والا ساڈا انٹرنیشنل پروموٹر، انٹرنیشنل یاراں دا یار، متراں دا متر، ایہناں دا کلب ہے۔ دوئے پاسے جناب 325 دلم۔ علی نورا کبڈی کلب 325 دلم۔ دونوں ٹیماں بھائی آ جاؤ گراؤنڈ چ۔ اور جال دے نال جیہڑے دوست کھڑے نا بھائی، ذرا کو دو دو قدم پچھے ہو جاؤ، مہربانی ہے۔ بچے جال چھڈ دیو پت، جال چھڈ دیو، ککھ نہیں لبھنا ایتھوں۔ بڑی مہربانی آ، جال توں تھوڑا تھوڑا پچھے ہونا۔ اور استاد سلامت صاحب ویلکم جی آیاں نوں، ایہناں دا شکریہ۔ اور بھائی ہن ٹیم آ جاؤ یار، ٹیماں آ جاؤ، ٹیماں آ جاؤ یار۔ چوہدری وحید عالم سرویا جٹ، پکا یارانہ، پکی یاری ہے جناب۔ بھائی احمد رضا ساڈا پنجاب پولیس والا، ساڈا بہت پیار والا بھائی ہے، ایہناں دے نال پکا یارانہ، ایہناں دی ٹیم۔ اور دوجے پاسے ٹیم ہوئے گی 325 دلم علی نورا کبڈی کلب۔ بڑی مہربانی آ جی، دونوں ٹیماں تشریف لے آؤن۔ شاماں پے گئیاں، جلدی کرو بھائی، دونوں ٹیماں۔ اور جناب بھائی عثمان صاحب ساڈے گوجرے تشریف لے کے آئے، ویلکم جی آیاں نوں، بڑی مہربانی۔ ٹیماں آ جاؤ یار، ہن ٹیماں آ جاؤ۔ بڑی مہربانی آ جی۔ گزارش ہے، 325 دلمکے بابا نور فقیر کبڈی کلب کے کوچ سے گزارش کہ وہ جلدی جلدی ٹیماں اندر لے کے آؤ۔ اج دا پہلا میچ شروع کراؤن تے تھوڑی ہی دیر رہ گئی۔ بچے پچھے ہو جاؤ بھئی۔ چل جاندے باہر وی دو دو پہلے۔ بچیاں نوں ہن۔ بھٹی صاحب، اوہ دیکھ یار، ایدھر نعرے کداں لگے آ یار۔ او نکیا پچھے ہو جاؤ، بڑی مہربانی یار۔ ٹیم آ جائے یار، مہربانی۔ پہلے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ چ تشریف لیاؤ جی۔ عرشی ساؤنڈ سسٹم نام ہے ایک برانڈ کا جناب، اچھی آواز مہیا کرنے تے ویلکم جی آیاں نوں، کھلیاں باہاں خدمت تے ویلکم۔ اپنیاں خوشیاں جی یاد رکھو نا بائیاں نوں۔ اور جناب اج دا ساڈا جو پہلا میچ ہونا، بابا نور فقیر کبڈی کلب 664/5، چوہدری وحید عالم سرویا جٹ، بھائی احمد رضا پنجاب پولیس والے، ایہناں دی ٹیم ہوئے گی۔ دوئے پاسے علی نورا کبڈی کلب 325 دلم، کوچ جناب استاد فیصل کالو جٹ۔ اور دوسرا جو ساڈا میچ ہوئے گا، آزاد کبڈی کلب 409 ورسز جناب 254 سونڈ، کوچ کاشی۔ اور جناب ایہہ وی ٹیماں ریڈی رہن۔ تیسرے جو میچ ہوئے گا ساڈا ہارون کبڈی کلب گوجرہ اور جناب 308۔ اور انشاءاللہ چوتھا جو میچ ہوئے گا حافظ فریاد کبڈی کلب گوجرہ ورسز 322 شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب، جناب ساڈے کوچ سنیارا کوچ رانا ماجد صاحب دی ٹیم ہوئے گی۔ اور اس توں بعد جیہڑا ساڈا میچ ہوئے گا 320 شکیل جٹ کبڈی کلب ورسز 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب جی۔ اور جو لاسٹ والا ساڈا میچ ہوئے گا 328 دوڑا کبڈی کلب ورسز منشا گجر، شکیل کبڈی کلب جی۔ تیری مہربانی یار، توں اپنی کرسی لے آ۔ اوہ کرسی ویہلی ہو گئی۔ پانی دے، توں وی چل۔ تینوں میں آ تے میں اٹھ ہی جانا، میں بہن لگا۔ دے تھوڑا جیہا۔ میں کیہا اگے کیتا تاں ہیگا۔ بھائیا، سٹیج کلیئر رہن دینا جی۔ سٹیج مہربانی کلیئر رہن دیو، کیونکہ آپاں ایہہ مہماناں واسطے سٹیج لگایا تے چاہے لہندا پنجاب آ یا چڑھدا پنجاب آ، آن والے مہمان دی پوری عزت، پورا مان، پورا پروٹوکول دتا جاندا۔ اس کر کے آپاں آن والے مہماناں نوں پوری عزت دینی اے، مان دینا، تاکہ پورا سال یاد رکھن کہ 388 چ گئے آں، بہت عزت، بہت مان، بہت محبت دتی۔ اس کر کے بھائی تمام دوستاں اگے بینتی اے، سٹیج کلیئر ہی رہن دینا۔ بڑی مہربانی اے یار، دوبارہ اعلان نہیں کرنا پڑے کہ سٹیج جیہڑا کلیئر دیو۔ بڑی مہربانی، مہمان جیہڑے آؤنے آ۔ میں کیہا ہن سر کرو۔ ٹیماں آ جاؤ یار، پہلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ۔ اور جناب ساڈے مہان پروموٹر، یاراں دا یار، متراں دا متر، سنگتاں دا سرمایہ، ساڈے وڈے بھائی جناب چوہدری طارق گجر صاحب جرمنی والے، جناب ساڈا لائیو جڑے ہوئے، جناب دا شکریہ، بڑی مہربانی۔ International promoter, international business man, جناب دا شکریہ، مہربانی۔ ساڈی گجر برادری دی پگ، جناب چوہدری طارق گجر صاحب جرمنی والے، جناب دا شکریہ۔ گجر صاحب، کہ سنگ ٹٹن توں بعد وی سجناں نوں سجناں دی ڈھیر حیا ہوندن۔ جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں، بندے ایہہ جیہے فیض دنا ہوندن۔ وقتاں دے مان تے سجن وجائے نہیں، ایہہ ویلے دا پرتا ہوندن۔ او میری اڑدی ریت تے طنز نہ کر دریا، آخر دریا ہوندن۔ جناب چوہدری طارق گجر صاحب، بڑی مہربانی جی۔ آ جاؤ ٹیماں یار، پہلے میچ واسطے ٹیماں۔ ہن اوہدے تے نہیں تے نمبر توں میرے نہ لکھ۔ اسیں لکھنے ہی نہیں، جیہڑے نیں ٹورنامنٹ اوہناں نوں پچھ۔ لسٹ وی اوہدے کول۔ جی سر۔ جی سنو۔ یار ٹیماں آ جاؤ، مہربانی ہن۔ پہلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ۔ بڑی مہربانی آ، دونوں ٹیماں جلدی جلدی گراؤنڈ دے اندر داخل ہون۔ میں کہیا چاند بھائی، ساڈی کوئی آواز سن نہیں رہیا، اوہ پتہ نہیں ہیگے وی آ پچھے نہیں۔ آہ جیہڑی پبلک بیٹھی اے، ایہناں نوں کہی جانا کہ اپنی عزت اپنے ہتھ دے وچ آ، کوئی نیٹ کراس نہ کرے۔ بڑی مہربانی۔ تماشائیوں سے گزارش ہاتھ جوڑ کے یہ کی جاتی ہے کہ جو جال ہمارا لگا ہوا ہے، اس کو کراس نہیں کرنا، تھوڑا تھوڑا پیچھے رہنا۔ بڑی مہربانی۔ جنے 388 دے میرے گاؤں دے جنے ہی تماشائی، معزز مہمان، بچے، بوڑھے، تمام نوں خوش آمدید، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا، بخیر آگلے۔ ٹیماں جلدی جلدی آ جاؤ جی، بڑی مہربانی آ۔ اوہ پلایا۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ جلدی جلدی دوناں ٹیماں، بڑی مہربانی آ، اندر تشریف لے آؤ۔ دوناں کوچاں دا گزارش ہے کہ اپنیاں ٹیماں جلدی جلدی گراؤنڈ دے اندر پہنچاؤ۔ ساڈے ریفری حضرات گراؤنڈ دے اندر تشریف فرما۔ بھائی، موسم دا کوئی پتہ نہیں، مہربانی، ٹیماں آ جاؤ۔ حاجی کاشف صاحب، جداں دے اج کل دے یار دا نہیں نا پتہ کدوں بدل جانا، ایداں موسم دا کوئی پتہ نہیں میرے یار، بدلنا جانا موسم کی طرح۔ ٹیماں آ جاؤ، مہربانی۔ پہلے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ چ تشریف لیاؤ جی۔ دتے دے پیراں دا عرس وی آ رہیا یکم تریک نوں، ایداں ای نا، 1 تریک نوں۔ ہاں، پہلی نوں بائی جی بہت تگڑا انشاءاللہ اک شو میچ ہونا ساڈا گئوشالہ قبرستان والا، جیہڑا ساڈا دربار آ بائی شریف روڑاں والی سرکار دے عرس مبارک تے۔ بہت ودھیا جناب اک شو میچ ساڈا ہون جا رہیا۔ 322 شہزادہ رانا ماجد صاحب دی ٹیم ہوئے گی، دوجے پاسے جناب علی نورا کبڈی کلب 325 دلم۔ 1 تریک نوں انشاءاللہ سارے بھائی یاد رکھو، ٹھیک 4 وجے ضرور ہم ہما کے پہنچنا۔ اور ہن بھائی پہلیاں ٹیماں آ جاؤ، پہلے میچ واسطے ٹیماں آؤ جی۔ ہو گئی کہ مگر جی سر، سر۔ جناب شبیر صاحب، ویلکم جی آیاں نوں۔ اپنا حاجی صاحب، اک اک بندہ ہی بھیج دیو ایہناں کول۔ ٹیماں کیوں نہیں آندیاں؟ ٹیماں آ جاؤ یار۔ موسم دا کوئی پتہ نہیں، میں پہلاں وی گل کیتی اے، ٹیماں آ جاؤ۔ کپڑے بدل لو۔ جتھے سلی سلی ہوندی اے ہوا۔ ٹیماں آ رہیاں کہندے۔ ہاں، پچھان گیا نا۔ جلدی جلدی دوناں ٹیماں آ جان، بڑی مہربانی آ۔ استاد فیصل جی، ایہہ موسم سانوں خراب دس رہیا، تہانوں وی دس رہیا۔ دعا ایڈی لمبی دعا ستاسویں رات دی ہوندی اے۔ آ جاؤ، مہربانی۔ اوہ کہندے نال اسیں دعا کر رہے، موسم وی ٹھیک رہوے۔ عبادت کر، عبادت کرنے سے گل بنتی ہے، کسی کی آج بنتی ہے اور کسی کی کل بنتی ہے۔ آ جاؤ بھائی، آ جاؤ۔ جلدی آ جاؤ بھائی، جلدی جلدی۔ ایہہ علی راجپوت آیا، علی راجپوت اگر آیا تاں رابطہ کریں بھائی۔ جی وسیم بھائی، علی وی آ گیا اپنا بھائی نا۔ ویلکم جی آیاں نوں جناب علی راجپوت، ساڈا سٹار کبڈی کھلاڑی۔ ایہہ کرن ندیم صاحب دا بھانجا وی اے، نال سٹار کبڈی کھلاڑی اے۔ ویلکم جی آیاں نوں۔ فوجی کلیم ساڈا بھائی پورا فٹ آ، سونڈ والے میچ تے بہت تگڑے جپھے مارے بھائی نے۔ ویلکم جی آیاں نوں جناب، کھلیاں باہاں کھڑے متھے ویلکم۔ آ جاؤ یار، ہن ٹیماں آ جاؤ۔ بڑی مہربانی آ۔ بار بار اعلان کیتا جاندا کہ دونوں جلدی جلدی ٹیماں تیار ہو کے۔ کتھے کیہڑی ٹیم آئی اے؟ چل چل چل، چوٹ بڑا پنج آئی مینوں سچ۔ آ گئے، آ گئے۔ چل پھڑ، پھڑ، پھڑا دے، پھڑا دے۔ چوٹ بڑا پنج آئی۔ لو، پہلے میچ واسطے ٹیم آ گئی جناب، چوہدری وحید عالم سرویا جٹ دبئی والا، جناب بھائی احمد رضا صاحب، اور کیا بات ہے باجوہ صاحب، غلام عباس باجوہ صاحب دی زیر نگرانی دے وچ ٹیم گراؤنڈ دا ہار تے شنگار۔ آ گیا سب توں اگے جناب اشفاق ہیرا۔ صدقے نوجواناں، پورا سیٹ دیکھ رہیا، دھن دھن کرواؤن واسطے ساڈے گراؤنڈ دی زینت بن جا رہیا۔ نال عثمان گجر، صدقے نوجواناں، سٹار کبڈی کھلاڑی، صدقے بلے بلے والا ماحول بنن لگا کھیڈ میدان دے وچ۔ زندہ باد بھائی، تاڑیاں نال۔ اور اس توں پچھے آ گیا بلوچ، اس توں پچھے آ گیا سب توں چھوٹی عمر دے وچ نیشنل چ بلے بلے کرواؤن والا ذوالقرنین ماکو، صدقے آفاق باجوے ورگے سٹار، تے سب توں پچھے پرانا پاپی آ گیا عمران ملنگ، محکمہ پاکستان آرمی، چوہدری وحید عالم سروئے دے نال مخلص انسان ساڈا بھائی جناب، ویلکم جی آیاں نوں۔ اور علی باجوہ صدقے پورے سیٹ دا ویلکم جی آیاں نوں جناب، کھلیاں باہاں کھڑے متھے ویلکم جی۔ زندہ باد بھائی۔ اگلی ٹیم 325 دلم، جلدی جلدی اوہ وی تشریف لے آؤ، بڑی مہربانی آ۔ اج دا پہلا میچ تھوڑی دیر نوں شروع ہون والا۔ اور صدقے جناب، پہلے میچ واسطے اک ٹیم آ گئی بھائی، دوسری ٹیم آ جاؤ ہن۔ 325 دلم آؤ جی، مہربانی۔ چٹ، چٹ، ہاں۔ چٹ، چٹ، چٹ دیا کرو۔ ایہہ تاں گھر دے جی آ بھائی، نام دسن دی لوڑ نہیں۔ اور جناب ادھر علی نورا کبڈی کلب 325 دلم، استاد فاصل کالو جٹ دلم والا دیکھ رہیا بھائی جی، ایہناں دا سیٹ گراؤنڈ دے وچ لگا جے انٹر ہون، دھن دھن واسطے بلے بلے ہوئے گی۔ اور سب توں اگے دیکھ رہیا آصف مانو آ گیا، صدقے نوجواناں، اورنگزیب پٹھان، سنی دیا، کیا بات اے، جتھے مرضی ونگاں پوا لئیں، متراں دا ناں چلدا اے۔ اور دیکھنا حسیب لمبڑ، محسن نورا، علی نورے دا چھوٹا بھائی۔ اور دیکھنا اس توں پچھے آ گیا ساڈا تیمور چیمہ، اور اس توں پچھے دیکھ رہا اسد گل۔ پورے سائیڈ دا ویلکم جی آیاں نوں جناب، کھلیاں باہاں خدمت ویلکم۔ پہلے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ دی زینت بن چکیاں جی۔ اور جناب ساڈے مہمان خصوصی تشریف لے کے آ رہے ساڈے فیڈریشن دے صدر جناب چوہدری مطلوب بینس صاحب صدقے۔ کیا بات ہے، چوہدری وحید عالم سرویا جٹ دبئی والا، نال نال جناب رانا ماجد صاحب ساڈے سنیارا کوچ جناب، ویلکم کیتا جا رہیا اچھے طریقے دے نال۔ اور حاجی کاشف مشتاق صاحب دی محبت، ایہناں دا پیار، ایہناں دا چاء، نال نال صدقے، صدقے ویلکم، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا۔ حاجی کاشف مشتاق صاحب، آن والے مہماناں نوں VIP protocol. بہارو پھول برساؤ میرا محبوب آیا ہے۔ کیا بات ہے جناب رانا ماجد صاحب، چوہدری مطلوب بینس صاحب، ساڈے فیڈریشن دے صدر، نال جناب چوہدری وحید عالم سرویا جٹ، صدقے جٹا۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا۔ اج دے ہمارے مہمان گرامی تشریف لائے، دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا، بخیر آگلے۔ ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ کرواؤ جی۔ جلدی دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام ہوئے گا جناب، دونوں ٹیماں نال۔ دونوں ٹیماں لائن اپ ہو جاؤ جی، جلدی جلدی۔ اج دے ہمارے مہمان گرامی۔ چوہدری مطلوب بینس صاحب، ایہناں دا شکریہ، مہربانی۔ لو ٹیماں لائن اپ ہو گئیاں جی۔ ایسا مہمان لے کے آئیے۔ علی باجوہ ساڈا انٹرنیشنل بلارا جناب، ویلکم جی آیاں نوں، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم جی۔ ٹیماں لائن اپ جی۔ دونوں ٹیماں نال ساڈا مہماناں دا تعارفی پروگرام ہوئے گا جی۔ اور میاں شہروز صاحب اور حاجی کاشف مشتاق صاحب اپنے آن والے مہماناں نوں VIP protocol, تعارفی پروگرام صدقے۔ زندہ باد۔ نہیں، تسی بول۔ میں تیرے کول گل اور جناب ڈھول دی ٹھاڑ دے نال آن والے مہماناں نوں VIP protocol دتا جا رہیا اے، پورا مان دتا جا رہیا اے، محبتاں ونڈیاں جا رہیاں جناب اج 388 والے کبڈی کپ تے۔ اور دوسرے میچ واسطے دونوں ٹیماں ذہنی طور تے ریڈی رہن۔ آزاد کبڈی کلب 409 ورسز 254 سونڈ، ایہہ دونوں ٹیماں بئی ریڈی رہن، مہربانی۔ میچ ختم ہون توں پہلاں نا دونوں ٹیماں گراؤنڈ تے آ جان۔ اور ایدھر جناب ساڈے مہماناں دا دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام۔ بھاجی، ایہہ جال چھڈ دیو یار، جال چھڈ کے کھڑے ہووو۔ ٹوبہ کبڈی فیڈریشن دے جناب ساڈے صدر چوہدری مطلوب بینس صاحب، 311 والے ساڈے مہان متر، اور ایہناں دے نال جناب چوہدری وحید عالم سرویا جٹ دبئی والا۔ صدقے جٹا، دھن دھن کروا تی بھائی کبڈی دے وچ۔ جد دا ساڈے بھائی نے پیر رکھیا کبڈی نوں بھائی جی چار چن لائے آ، ہمیشہ کبڈی دے نال پیار کیتا اور آؤن والے مہماناں نوں پوری عزت، پورا مان، پورا پروٹوکول دتا جا رہیا۔ صدقے جی۔ حاجی کاشف مشتاق صاحب، میاں اشراق صاحب، ایہناں دا شکریہ، مہربانی۔ جناب چوہدری راشد صاحب، چوہدری خالد صاحب اور ایہناں دے نال جناب چوہدری سلطان جٹ، ساری سنگت دا شکریہ۔ دتہ ٹوبے والا اور رانا ماجد صاحب ساڈے جناب مہان کوچ اور پوری سنگت دا دھنواد کردے آں جو آؤن والے مہماناں نوں پوری عزت، پورا مان، پوری محبت دتی جا رہی ہے۔ پانی دے اوئے۔ جناب، دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام توں بعد سٹیج کی طرف رواں دواں اور جناب آؤن والے مہماناں دا اچیچے طور تے دھنواد آ، شکریہ ادا کراں گے۔ لو بھائی، ہن گراؤنڈ کلیئر کر دیو۔ گراؤنڈ خالی کرو جی، کھڈاریاں توں علاوہ کوئی بندہ وچ نہ ہووے، بڑی مہربانی۔ اج محسن بھائی نوں نا گراؤنڈ چ دیکھ کے تے علی نورے دی یاد آئی اے۔ رب سوہنا جنتاں چ گھر کرے علی نورے نوں اور بھائی شکیل جٹ نوں، جیہڑا اس دنیا توں رخصت ہو گئے کہ چن جیہیاں صورتاں نوں مٹی نے لکا لیا، چن جیہیاں صورتاں نوں مٹی نے لکا لیا، دھرتی دے پیاریاں نوں دھرتی نے کھا لیا۔ جگ وچ وسدیاں نوں پیندیاں ضرورتاں، آؤندیاں نیں یاد فیر اوہناں دیاں صورتاں۔ دل والے شیشے وچوں لہندیاں نہیں مورتاں، پیار دا پواڑا جیہڑا اسیں گل پا لیا۔ چن جیہیاں صورتاں نوں مٹی نے لکا لیا۔ چن جیہی صورت علی نورا اور شکیل جٹ، رب سوہنا جنتاں چ گھر کرے۔ بھائی، گراؤنڈ کلیئر کر دیو۔ اک ٹیم دے نال صرف اک کوچ، دونوں ٹیماں دا اک اک نمائندہ بھائی ایدھر کاپی والے کول آ جائے۔ بھائی، دونوں ٹیماں دا اک اک کھلاڑی کاپی والے کول آ جاؤ، باقی گراؤنڈ کلیئر کر دیو۔ دونوں ٹیماں دا اک اک کھلاڑی سٹیج والی سائیڈ تے آ جائے۔ چوہدری مطلوب بینس صاحب، بڑی مہربانی جناب دا، شکریہ۔ ہمیشہ کبڈی دے نال پیار کیتا، محبت کیتی، بڑی مہربانی جی۔ لو بھائی جی، گراؤنڈ کلیئر کر دیو۔ لو، پہلی کبڈی، پہلا وارے واسطے نوجوان اسد گل کہندے بالکل تیار بر تیار۔ 325 دلم دے نال تعلق اس نوجوان دا۔ گلاں دا سوہنا سنکھا پت، کبڈی دے وچ راج کیتا بھائی جی گلاں نے، کتے عادل اسلم گل دیاں گلاں ہوندیاں۔ لو جی، پہلی کبڈی، پہلاں رب نوں کیتا یاد، فیر پائی آ کبڈی۔ چل وی نوجواناں پا کبڈی، کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال اج کھہن چلیا۔ رب سوہنا مہر کرے میرے تے، اچی تھاں تے اج میں بہن چلیا۔ لو، ایدھرلے پاسے گل، دوجے پاسے منڈے نے پوری ٹرائی کیتی آ، کھچ پٹن دی کوشش کردا ہے۔ دیکھ رہا او بھولا جٹ، صدقے بھائی احمد جٹ جی۔ آہ منڈا وی کہندے جٹاں دا، ٹرائی پوری کیتی، لیکن دوجے پاسے وی منڈا جٹاں دا، گود وکھو وکھ ہے، لیکن دونیں منڈے کہندے جٹاں دے آ۔ ایدھرلے پاسے اشفاق ہیرا۔ چل وی نوجواناں پا کبڈی۔ بابا نور فقیر کبڈی کلب ولوں کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار چوہدری وحید عالم سرویا جٹ دبئی والا۔ کیا بات ہے جناب، دبئی چ رہ کے وی کبڈی پروموٹ کر رہے آ۔ اور ایدھرلے پاسے آ چار جاپھی ویکھنا پئے گا۔ آہ منڈا دیکھ رہا مبشر سامنے ہویا۔ آہ پٹھان، صدقے، صدقے، بھاج نہ بھاج ملاندا ہویا، لیکن دوجے پاسے اشفاق ہیرا، صدقے، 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 شاباش، شاباش نی کبڈیے، بلے بلے نی کبڈیے۔ Hello, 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 hello جی، ہیلو، ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع پروردگار کے پاک نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو مالک ہے، خالق ہے، پالن ہار ہے۔ لکھاں کروڑاں درود سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات اتے۔ سارے آؤن والے کبڈی پریمیاں نوں، کبڈی جگت دے کھڈاریاں نوں، کوچاں نوں، مہماناں نوں، ست بسم اللہ، جی آیاں نوں۔ میں تہاڈا اپنا بھائی علی باجوہ۔ باجوہ تہاڈی سیوا وچ حاضر۔ حاجی کاشف مشتاق ہوراں دیاں وفاداریاں سانوں اک واری فیر 88 دی اس مہان دھرتی تے جو کھچ کے لے آئیاں۔ سو حاجی کاشف مشتاق، میاں شراز ستار، میاں راشد ستار سلطان جٹ پہلوان، سارے متراں دا بہت بہت شکریہ، جنہاں نے کبڈی فیڈریشن ٹوبہ ٹیک سنگھ دی نیہہ جد رکھی سیگی۔ بہت زیادہ جیہڑی کامیابی توں بعد، بہت زیادہ سٹرگل توں بعد ایہہ سیزن 2026 دا پہلا میچ جیہڑا حاجی کاشف مشتاق صاحب جو سرپرستی والا فیڈریشن نے ٹوبہ ٹیک سنگھ دے، اوہ اپنی ہی دھرتی تے کرایا۔ سو ایہناں دا بہت زیادہ دھن واد ساری ٹوبہ کبڈی فیڈریشن ولوں۔ آپاں ہن کبڈی دے نال جڑدے آں، فیر گلاں باتاں کراں گے۔ پہلا میچ جیہڑا ایہہ کوئی عام کلباں وچالے میچ ہے نہیں۔ اک پاسے علی نورا جٹ شہید لہندی دنیا تک جیہدا ناں رہوگا، اوہدا کلب، دوئے پاسے اوس بندے دا کلب آ جیہنے پلہ خرچیا کبڈی دے اتے، جناب چوہدری وحید عالم سرویا صاحب۔ بھا جی، میں تاں اپنی مرضی نال بولنا ہوندا۔ چل وی، اوہ دیکھ شرا منڈا لگیا ایس سمیں، سنی دہیا لگیا جی۔ سنی دہیا جٹ 38 بھوانے والا پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں علی باجوے نوں جپھا لا کے پوائنٹ ایس سمیں سنی دہیے دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں بگا کلو، خرم کلو دا بھائی بگا کلو جٹ دوئے پاسے بولدا ہویا۔ دھاوا ایس سمیں تاں فیصل کہلوں علی نورا جٹ شہید کبڈی اکیڈمی ولوں بولدا ہویا بگا کلو جٹ دھاوا ایس سمیں۔ بھولا جٹ وی کھڑا اگے، 664.5 تاں عباس باجوے دے شاگرد۔ آہ لگے منڈا کنی والا ٹٹ کے، پر بگا کلو پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے منڈا ایس سمیں آ گیا جی۔ لو، آ گیا دیکھ رہا کھیڈ میدان دے وچ، کہندے بلوچاں دا پوتا کھیڈ میدان تے کبڈی پاؤندا ہویا۔ نوجوان دا انداز وکھرا، کبڈی پاؤن دا سٹائل وکھرا۔ چل وی بلوچا پا کبڈی۔ اگلے پاسے دیکھ رہا سنی دہیے ورگے سٹار۔ آہ دیکھ رہا سنی دہیا سامنے ہویا نوجوان، بھاج نال بھاج ملاندا ہویا، لیکن دوجے پاسے بلوچاں دا پوتا اور 664.5 دی دھرتی ولوں کبڈی پا رہیا جناب چوہدری وحید عالم سروئے جٹ دی ٹیم ولوں اور بھائی احمد جٹ دی ٹیم ولوں۔ فیر نوجوان اک لکھاں چ پوائنٹ the وادھا کر گیا اپنی ٹیم دے کھاتے۔ ویکھنا پئے گا، کہندے 325 دلم علی نورا کبڈی کلب ولوں کبڈی پاؤن واسطے۔ آ گیا دیکھ رہا گلاں دا پت، کہندے اسد گل۔ چل وی استاد فیصل کالو جٹ مان کردا۔ آفاق باجوہ، صدقے باجویا، صدقے کہ جنے ٹچ اونے ہی جپھے، کہ بھجدا نہ بھجن دیندا، پیر نہیں پجے لگن دیندا۔ گبھرو دا کوئی توڑ نہیں، راجا کھیلے سونہہ رب دی، ناں دسن دی لوڑ نہیں۔ چوہدری وحید عالم سرویا جی، ایہنوں آفاق باجوہ کہندے آ، باجوہ۔ تاڑی مارو بھائی، پہلے میچ تے دھن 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 ہو رہی ہے۔ ہاں جی، اگلے دوویں کلب وی 464 اور ساتھ کبڈی کلب 409، 254 سونڈ اور 409 ساتھ کبڈی کلب۔ لے وی دوئے پاسے آ گیا جی ایس ویلے اشفاق ہیرا، ٹچ ماریا اور پوائنٹ the کیتا وادھا۔ ایدھر میرا بھائی علی نورے جٹ دا ویرا علی عبداللہ کالو دلماں والا وی گراؤنڈ چ پہنچ چکیا۔ سو ویلکم۔ آ گیا جی ایس ویلے تیمور چیمہ، 303 گوجرے دی دھرتی آ، کٹھوڑ پنڈ ایس کھڈاری دا، منڈا چیمیاں دا بولدا تاں ایس ویلے تیمور چیمہ، پولے پولے پب دیکھ لگا ایس ویلے۔ پوائنٹ ایس ویلے ہو گیا جی تیمور چیمے دا۔ بھولا جٹ ٹکری دی کوشش کیتی، پوائنٹ تیمور چیمہ جوڑدا ہویا علی نورا جٹ کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے منڈا آ گیا جی استاد عباس باجوہ، 664.5، کمالیے دی مہان دھرتی تے منڈا چل گیا کبڈی کھیڈ رہے۔ اگے علی نورا جٹ دے شہید اکیڈمی دے چار سٹاپر، اوہ لگے سنی دہیا جٹ، 38 بھوانے والا، عرفان ساہی دا شاگرد۔ چل وی دہیا جٹ، ٹکرے دیاں کوششاں، بگلا چیریا، پر پوائنٹ ایس ویلے ریڈر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ایہہ عثمان گجر، دیکھ رہا منڈے، اس منڈے دا پنڈ آ جناب 706 اور لکھاں چ پوائنٹ the وادھا کر گیا اپنی ٹیم دے کھاتے۔ لو اگلے پاسے جناب آ گیا منڈا 325 دلم ولوں، بالکل تیار بر تیار بگا کالو جٹ صدقے۔ دوجے پاسے دیکھ رہا آ اشفاق ٹرائی کردا ہویا، صدقے نوجواناں۔ سامنے ہویا دھن دھن والا ماحول بندا ہویا اور 30 سیکنڈاں دی محتاج کبڈی۔ منڈے نے ٹرائی پوری کیتی، لیکن پوائنٹ ہو گیا دھابی دا، پوائنٹ کبڈر دا۔ علی بھائی، آ گیا تیرا ہمنام اور تیری برادری۔ ہاں جی، علی باجوہ، نویں پنیری دا ایہہ آؤن والا سپر سٹار ریڈر اے۔ آؤ دیکھ کے پریس ماریا منڈا باجویاں دا، پوائنٹ the وادھا کردا ہویا۔ پتہ عباس باجوے دا پت وی آ تاں شاگرد وی آ۔ پوائنٹ ایس ویلے علی باجوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آ گیا جی علی نورے جٹ دا ویرا، کئیاں ورھیاں بعد کبڈی the ground چ کم بیک کیتا۔ محسن کالو جٹ، 325 ظلماں دی دھرتی توں ایہہ پجیا۔ ٹھیک ہے جی، وقفہ برائے اذان جی۔ تینوں میں کہیا ہر اک نوں پانی پلائی جاندے آ ایتھے توں۔ اچھا، جماعت دا کر کے میک نہیں چلنا ہیگا۔ اگلیاں ٹیماں جیہڑیاں آ جاؤ، اگلیاں ٹیماں جیہڑیاں آ جاؤ۔ 254 سونڈ اور 409 آزاد کبڈی کلب۔ Hello, hello. مولوی صاحب، ایدھر تے آؤ۔ Hello, hello. Hello. لے بئی ناں جیہڑے ساڈے نمبر آ نا، سن لو اک واری۔ ایہہ جنے وی میچ ہونے تقریباً میرے حساب نال ایداں ای ہونے آ۔ 15 پوائنٹ اے جی علی نورا جٹ کبڈی کلب، 325 ظلم۔ نور فقیر کبڈی کلب 664 بٹا 5.16۔ اک واری تاڑی مارو سارے رل کے یار دوواں ٹیماں دے لئی۔ ایہدا پہلا میچ اج دا ایہہ 15-16، پہلا میچ ٹوبہ کبڈی فیڈریشن دے بینر ہیٹھ ایہہ جو پہلا میچ 15-16 دا مقابلہ کھیڈیا جا رہیا اے۔ اگلیاں ٹیماں وی یار کٹ کر کے آؤ۔ آزاد کبڈی کلب 409 بمقابلہ 254 سونڈ، دوویں ٹیماں کٹ کر کے گراؤنڈ چ اپڑ جاؤ۔ ٹوبہ کبڈی فیڈریشن نے جد وی کرایا، کوئی انوکھا ای کرایا اور دوبارہ فیر 2026 دا پہلا میچ 388 حاجی کاشف مشتاق سعودیہ توں چل کے اپنے وطن دے، اپنے ضلعے دی کبڈی لئی وفاداریاں، اپنی مٹی نال وفاداریاں کرن دا ایہہ ثبوت آ۔ پہلا فیڈریشن دا میچ جیہڑا اج کرایا جا رہیا، حاجی کاشف مشتاق صاحب، اوہناں دے نال جناب میاں شراز ستار 88 والا، چوہدری ارشد ستار صاحب، چوہدری راشد ستار صاحب، چوہدری خالد جاوید صاحب، بھائی سلطان جٹ، عثمان جٹ، اعتزاز کاکا، نفیس جٹ، میاں شیروز احسن ہوراں دے بینر ہیٹھ ایہہ کبڈی کپ کھیڈیا جا رہیا۔ اوہ دیکھ شیرا منڈا گجراں دا پانڈ دا وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ چل وی، آ گیا دیکھ شیرا چیمیاں دا سوہنا سنکھا پت تیمور چیمہ۔ ایہہ دو بائی کبڈی کھیڈدے آ، دھن دھن کراندے آ بائی جی۔ اور استاد فیصل جٹ دے کول ٹریننگ آ۔ ایدھر منڈا کنی والا ویریا سامنے ہویا چوہدری وحید عالم سروئے جٹ دی ٹیم ولوں، لیکن پوائنٹ ہو گیا دھاوی دا، پوائنٹ ہو گیا جناب چیمے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان دا نام ہے علی باجوہ۔ چل وی باجویا، پا کبڈی۔ ویٹاں دی کبڈی دے وچ اس کھلاڑی دی منگ کیتی جاندی اے اور پہلے 7 سیکنڈاں چ منڈے نے پھلاں ورگا ٹچ مار کے پوائنٹ the کیتا وادھا اپنی ٹیم واسطے۔ عباس باجوے دا شیر پوائنٹ the وادھا کردا ہویا اگلی ریڈ تے آ گیا جی اسد گل۔ 25 ظلماں دی دھرتی اے، گوانڈھی پنڈ کھیڈ رہیا اج ظلماں والا جٹ اسد گل۔ کہ توں کانواں نوں نہیں جاندی، توں اِلاں نوں نہیں جاندی، وڈیے سیانیے، توں گلاں نوں نہیں جاندی۔ اوہ سامنے باجوہ ود گیا سامنے، آفاق باجوہ، اسد گل، ساناں والی کبڈی چل رہی اے۔ آہ دیکھ باجوے دا سان پت، بغلاں بھریا، رکھیا تھلے، قسم لگے، تاڑیاں مارو ذرا باجوے لئی۔ آئی باجوہ، باجوہ تت کری جاندا اے، اپنے سریر نال بدھ کری جاندا اے۔ آفاق باجوہ، عباس باجوے دا شیر، پوائنٹ the کیتا وادھا۔ دوئے پاسے منڈا گجر پریوار دا کھڈاری محمد عثمان گجر، 664 بٹا 5، کمالیے بابا نور فقیر کبڈی کلب ولوں۔ سنی دئیے جٹ نے کھچ پٹی اے، تاں اکٹھا کرن دیاں کوششاں چل رہیاں۔ آ صدقے گجرا تیرے، پوائنٹ ہو گیا جی عثمان گجر دے کھاتے۔ بھائی تاڑی مارو گجر واسطے۔ حاجی کاشف صاحب ودھائیاں جناب، پہلے ای میچ تے دھن دھن۔ رانا ماجد صاحب، ابھی تو پارٹی شروع ہوئی اے، فیڈریشن والیاں نے بھائی جی ہلے تاں اک قدم چکیا، ہلے تاں دھن دھن ہونی اے بھائی۔ ایدھر دیکھ رہیا دوئے پاسے جپھا تے ایدھر وی سپاں والا، سپاں والا، سپاں والا صدقے سامنے ہویا۔ اور دیکھ رہیا دوئے پاسے منڈا بگا اور نال جناب سپاں والا ٹرائی کردا ہویا۔ دھن دھن ہوندی ہوئی، 30 سیکنڈاں دی محتاج کبڈی۔ راواں ڈک گیا، پا گیا کڑماں والی جپھی، صدقے۔ بھائی تاڑی مارو سپاں واسطے، تاڑی ٹکا کے آؤندے پنجابیو۔ اور دوسرے میچ واسطے دونوں ٹیماں مہربانی اپنی تیاری شروع کر لو جناب۔ آزاد کبڈی کلب 409، استاد فرخ ریاض کالو جٹ، دوئے پاسے 254 سونڈ۔ چل وی کبڈی پاؤن واسطے علی باجوہ، منڈے دا سٹائل وکھرا کبڈی دے وچ۔ حاجی علی باجوہ، منڈا باجویاں دا۔ چل وی منڈا اورنگزیب پٹھان سامنے ہویا۔ علی باجوے نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلاں پاؤندا آوے، جیویں مست شرابی، جنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا علی باجوے نال کھہنا۔ عباس باجوے دا شیر ایس ویلے پوائنٹ the وادھا کیتا۔ دوئے پاسے آ گیا جی محسن کالو جٹ، علی نورے جٹ دا چھوٹا ویرا، چاچے عارف جٹ دا سان پت، اول گئی بھولا جٹ، آ صدقے جٹا، کہ جٹا سرعام توں تاں دھکا کردا اے۔ ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے۔ بھولا جٹ تاں محسن کالو جٹ۔ بڑیاں بعد کبڈی چ کم بیک کیتا۔ اک دور سیگا ظلماں دی دھرتی دے اتے، جد عمر کالو، محسن، علی نورا، ایہہ بائی کھیڈدے سی، علی عبداللہ کالو۔ ایس علاقے دے وچ وڈیاں کلباں دے وچ پوری منگ سیگی فیصل کالو دے شیراں دی۔ دوئے پاسے دیکھ شیرا منڈا آ گیا ای فیر عثمان گجر، 664/5، حاجی کاشف مشتاق دی انتھک محنتاں۔ آؤ دیکھ منڈا لگا، ظلماں دی دھرتی توں نکلیا منڈا اورنگزیب پٹھان لگا۔ چل وی پٹھانا۔ سنی دہیا استاد عرفان ساہی دا شاگرد۔ اوہ پے گئی آ پٹھی۔ سنی دہیا جٹ 38 پوانے والا۔ ایہدا وی علی نورے نال بھراواں توں ودھ کے یارانے رہے آ۔ اج وی مس کردا علی نورے نوں۔ اوہ پئی آ پٹھی اور پوائنٹ ایس سمیں سنی دہیا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آزاد کبڈی کلب دا فرخ ریاض کالو۔ دوئے پاسے 254 سونڈ۔ بائی جی، جیہڑی بینتی کیتی جا رہی اے، اوہنوں فالو وی کرو تاں گراؤنڈ چ ٹیماں لے کے آؤ۔ لیٹ نہیں کرنا ہیگا آپاں، فیڈریشن دا پہلا میچ آ، رولاں سولاں نوں فالو کرنا اے۔ چاند چل، تیمور چیمہ آ گئے ریڈ دے اتے۔ تیمور چیمہ، صدقے آ بائی گوجرے، جد وی اسیں میچ تے جاندے نا، آہ منڈے دی باہلی دنیا فین آ۔ تیمور چیمہ، ایہہ دو ویر کبڈی کھیڈدے بھلے دھن دھن کروائی جاندے آ۔ صدقے۔ لو ایدھرلے پاسے کہندے علی باجوہ کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار، اور ساڈا نال جناب بلارا وی ساڈا علی باجوہ، اور ایدھر کبڈی وی پا رہیا منڈا باجویاں دا۔ چل وی نوجواناں پا کبڈی، 2 نمبر توں ٹرائی کیتی آ۔ ایہہ بائی ساڈے سنی بائی دی وسل دسدی ہوئی، کامی ویر دی وسل کہ ڈبل ٹچ، پوائنٹ کبڈر دا، پوائنٹ ہو گیا دھاوی دا۔ لو ایدھرلے پاسے اگلے میچ واسطے دونوں ٹیماں، اگلے میچ واسطے دونوں ٹیماں، مہربانی۔ چل وی کبڈی پاؤن واسطے نوجوان گلاں دا پت۔ چل وی دیکھدا نوجوان کبڈی پا رہیا اور اگے بھولا جٹ قائم آ۔ ایدھر دیکھدا آفاق باجوہ اور بھائی وسیم دی وسل دسے گی پوائنٹ جاپھی دا، پوائنٹ جاپھی دا۔ ریفری دا فیصلہ اٹل ہووے گا۔ ہاں جی، ٹیماں اعلان سن لو اگلیاں۔ اسیں ہن کسے وی ٹیم دا اعلان نہیں کرنا ہیگا، جیہدا میچ آ اک واری اعلان کراں گے، میچ ختم ہون توں پہلاں ٹیماں گراؤنڈ چ ہون گیاں۔ کسے ٹیم دا اعلان نہیں کرنا ہیگا، میچ ختم ہون توں پہلاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جان۔ اسیں بار بار نہیں کہنا ہیگا۔ ساڈے ولوں 12-1 وجے آ جاؤ، ساڈا کجھ نہیں جانا ہیگا۔ بینتی اے، تہانوں پتا وی اے کہ جیہڑی فیڈریشن نے رول رکھیا، آپاں اوہنوں فالو کرنا۔ اگر اسیں اوہی کم کرنا نا لیٹ ہون والا، فیر اینا کجھ، اینیاں کوششاں، محنتاں حاجی کاشف ہوراں دیاں، فیڈریشن دیاں، فیر راگا جان گیاں۔ بینتی اے کہ اپنے ٹائم سر آپ ای پجی جاوو تاکہ پتا لگے علاقے نوں کہ چنگے کم دی شروعات حاجی کاشف دے پنڈوں ہو گئی اے۔ چل وی منڈا آ گیا جی، 664/5 والا، کھلاریاں باہاں۔ او لگا ای ایس سمیں علی عبداللہ کالو، علی نورے دا بھائی، منڈا کالو پریوار دا، 325 ظلماں دی دھرتی اے، بھریا لک دا رکھے تھلے، کدا کھلڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ علی نورے دا بھائی، کئیاں سالاں بعد منڈے نے کم بیک کیتا کبڈی وچ۔ جد ایہہ دوویں ویرے پورے جوبن دے سیگا، تاں جے عارف جٹ دا ناں چلدا سیگا، فیر ناں چلاؤ ایہہ محسن کالو ظلماں والا۔ چل وی چل یارا چل۔ اک پاسے باجوے دا شیر، دوئے پاسے آ سا فیصل کالو دا شیر۔ چل وی پوائنٹ ہو گیا جی محسن کالو دا۔ علی نورا جٹ کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ جناب چوہدری وحید عالم سرویا جی، ابھی تو پارٹی شروع ہوئی ہے، ہلے پہلا میچ ہے حاجی کاشف صاحب، پہلے میچ تے دھن دھن ہے۔ دوئے میچ واسطے ٹیماں بئی لاگے لگو ہن۔ اور چل وی نوجواناں پا کبڈی صدقے۔ اور سامنے دیکھ رہیا علی عبداللہ کالو جٹ، چل وی پوری ٹرائی کردا ہے منڈا۔ ایس سمیں دے وچ ٹاپ the جاپھی ہے، دھن دھن کراندا نت میداناں چ، کوکے جڑن والا منڈا فیر گیا۔ سامنے ہویا بغلاں بھریاں ہوئیاں۔ کار دیکھدا بائی جی کبڈی والی بلے بلے ہوندی ہوئی، پوائنٹ عثمان گجر دا۔ جڑیا پھڑیا وی کچھ نہیں تے چھڈیا وی کچھ نہیں۔ پوائنٹ ہو گیا جناب عثمان گجر دے کھاتے۔ کبڈی پا رہیا کہندے تیمور چیمہ۔ چل وی نوجواناں پا کبڈی، کہ کردے ہون سیانے گلاں، کدے وی کٹیے نہ، لوڑ پین توں یاراں توں کدے پاسا وٹیے نہ، گھر والی دا پیار کدے نہ ونڈیے ہوراں نوں، دھیاں بھیناں۔ بھیناں سب دیاں سانجھیاں، کدے نہ پرکھیے توراں نوں۔ تیمور چیمہ ودھیا کھیڈدا کردا ہویا وادھا جناب بھائی وسیم دی وسل، پوائنٹ ریڈر دا، بول علی بھائی دے۔ علی باجوہ دوئے پاسے آ گیا۔ چل وی باجوہ، پولے پولے پب، راج سبھا 88 دی دھرتی تے بولیا دھاوا منڈا باجویاں دے نیں۔ علی باجوہ آؤن والے سمیں دا سپر سٹار ہوؤگا، ناں چلوگا عباس باجوے دا وی۔ آؤ دیکھ ذرا دھکا ماریا، ٹیکنیکل پوائنٹ ایس سمیں علی باجوہ۔ کہندا مرزے دی مکھی وانگوں ہوا بن جائی دا، ہتھ لا کے موڑاں جدوں ہندیاں نوں پائی دا، مرزے دی مکھی وانگوں ہوا بن جائی دا۔ پوائنٹ ایس سمیں باجوہ، دوئے پاسے گل بولدا آیا دھاوا ایس سمیں اسد گل، بھرواں گوندواں سریر آ، 25 ظلماں دی دھرتی اے۔ فیصل کالو دیاں محنتاں، علی نورے نال وفاداریاں۔ آ گیا جی اسد گل، بھولا جٹ پاک باجوہ، آؤ لگا ای بھولا جٹ پنج چک والا، آؤ لگا ای جٹ ویر کے سامنے ہویا۔ آ صدقے جٹا، دوویں پت جٹاں دے، جد لوہا بندا لوہے نوں، بھانبڑ مچے چنگیاڑیاں دا، راجے کھلے حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں اوہ پھوکے للکاریاں دا، مل پیندا نہیں اوہ پھوکے للکاریاں دا۔ پوائنٹ ایس سمیں بھولا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ بھولا جٹ۔ اوہنے کہیا چودھری وحید عالم سرویا جٹ آیا، ایہنوں کجھ کر کے وکھاؤنے پینا۔ تینوں نہیں پتا بھائی میرا پروموٹر آیا۔ اور ایدھر دیکھ رہیا بلوچ، کبڈی پا رہیا بلوچاں دا سیانا پت بائی جی، کبڈی بہت تگڑی اور ودھیا کبڈی پاؤندا نوجوان۔ اور پہلے دیکھ رہیا 10 سیکنڈاں چ پوائنٹ the کردا ہویا وادھا۔ آ گیا بگا۔ چل وی نوجوانا پا کبڈی، بالکل چھوٹی عمر، چھوٹا قد، کہ پھیتا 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 ماہیا میرا نکا جیہا میں کھچ کے برابر کیتا۔ چل وی نوجوانا پا کبڈی، منڈے دی عمر چھوٹی آ لیکن کارنامے وڈے آ۔ ایدھر رفاق باجوہ گٹ تے گیا، بینی پھڑنے دی ٹرائی کردا ہویا باجوہ تے دوجے پاسے دیکھ رہیا بگا۔ صدقے، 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 کبڈی، کبڈی، کبڈی۔ تاڑی۔ اج تاں ملنگ والا سٹائل ماریا۔ ملنگ نوں مس کیتا جا رہیا کبڈی جی، ساڈا بائی آ، رب سوہنا ایہنوں صحت تندرستی دے جی۔ ہاں جی، ٹیماں لار سن لو جی ساریاں۔ جد میچ ختم ہونا، میچ ختم ہون توں بعد 10 منٹ، 10 منٹ دے وچ اگر ٹیماں گراؤنڈ چ آ گئیاں، ٹھیک آ، نہیں تاں اوہنوں جرمانہ کیتا جاؤگا، اوہنوں جرمانہ کیتا جاؤگا، اس ٹیم نوں جرمانہ شروع ہو جانا۔ فیر جیہڑی وی کمیٹی فیڈریشن اپنا فیصلہ کروگی، منیا جاؤگا۔ بینتی اے کہ اپنا وقت دی پابندی کریے۔ آؤ دیکھ رہیا باجوے نوں ٹھل پائی منڈے نے، فیصل کاہلوں دے شیر نے، پر باجوہ وی رکنے چ موڈ چ ہے نہیں اج۔ آ جاندا ای علی باجوہ پنج چکیا، پوائنٹ the وادھا کیتا۔ جناب استاد عباس باجوہ، ارشاد باجوہ گوجرے والا، اوہناں دا شیر ایس سمیں پوائنٹ the کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا جی تیمور چیمہ، گوجرے دی دھرتی 303 پنڈ اے، بولدا دھاوا ایس سمیں میاں شراز سٹار، سلطان، بھائی راشد سٹار دے پنڈ آ دھاوا ایس سمیں سامنے منڈا ہویا۔ پر کتھے ویرے، دھنی دے بول جنی جان ایس کھڈاری وچ۔ پوائنٹ تیمور چیمہ جوڑدا ہویا جی علی نورا جٹ کبڈی کلب دے کھاتے۔ عثمان گجر دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس سمیں۔ عثمان گجر، چل وی گجرا پا کبڈی۔ اور دیکھ رہیا کہ چار جاپھی، ویکھنا پئے گا کیہڑا منڈا ٹرائی کرے گا، کیہڑا دھن دھن کرے گا، کیہڑا بہہ جا بہہ جا کرائے گا۔ کنیاں والا منڈا دیکھ رہیا اورنگزیب پٹھان، پٹھان نے ٹرائی کیتی اے، دیکھ رہیا گٹا پھڑیا، لیکن دوجے پاسے عثمان گجر، گجر، گجر تے پٹھان، پٹھان تے گجر، بلے بلے بلے۔ ایتھے بائی پاس بار بار پوائنٹ جناب استاد فیصل جٹ دی اکیڈمی چ فیر فلاں چ پوائنٹ the وادھا ہو چکیا۔ اور دیکھ رہیا جناب اگلی کبڈی پاؤن واسطے محسن کاہلوں، جٹاں دا پت جناب علی نوری دا بائی اے اور جناب کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں، مہربانی دونوں ٹیماں۔ لو بائی، ہن تہانوں اسیں کال نہیں کرنی، تسیں خود دونوں ٹیماں آن گیاں جی۔ اور اگے دیکھ رہیا چار جاپھی ویکھنا پئے گا۔ ایدھر کنیاں والا منڈا اج دیکھ رہیا پیکج لایا ہویا جپھیاں دا منڈا، بغلاں بھریاں ہوئیاں، دھن دھن والا ماحول بناؤندا ہے جناب بھولا جٹ۔ اور فیر پوائنٹ the وادھا۔ ہاں جی، کہندا نا سکلاں دے بول دی جوانی جٹ دی، ایویں تیری دنیا دیوانی جٹ دی۔ بھولا جٹ پوائنٹ the کردا ہویا وادھا۔ اعتزاز کاکا، نفیس جٹ، عثمان جٹ، سلطان جٹ، میاں شروز احسن، ایہناں دی دھرتی دے اتے اور ون اینڈ اونلی حاجی کاشف مشتاق صاحب۔ آ دیکھو یارا، پہلا ہی میچ سیرا ہو گیا تہاڈی دھرتی دے اتے۔ چنگے کماں دے رب وی ساتھ دیندا ہوندا اے۔ آؤ دیکھو ذرا، اورنگزیب پٹھان رکھیا ای تھلے اور پوائنٹ ایس سمیں پٹھان جوڑدا ہویا جی ایس سمیں علی نورا جٹ کبڈی کلب دے کھاتے۔ تگڑے پوائنٹ the کیتا وادھا ایس سمیں اورنگزیب پٹھان نے۔ تیمور چیمہ دوئے پاسے ٹریا کبڈی پان واسطے۔ چیمیاں دا پت تیمور ایہدا ناں ای، گونڈی دا لاڑا سارے چاہندے ایہنوں تاں ای، جدھر وی جاوے لوکی ویکھدے ای رہندے آ۔ ایہہ آ تیمور، ایہنوں چیمہ چیمہ کہندے آ، ایہنوں چیمہ چیمہ کہندے آ۔ جد کے ٹچ ماریا منڈے نے، سامنے کیتا، کہندا چھڈ میریاں راہاں، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھانہہ نوں۔ رب سوہنا جے مہر کرے تاں متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں، متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں۔ علی باجوہ دوئے پاسے آ گئے کبڈی پان واسطے۔ جی، علی باجوہ، چل وی باجوہ پا کبڈی۔ منڈے دا بالکل وسیم بھالو والا سٹائل اے اور پوائنٹ the کردا ہویا دیکھ رہیا، دھن دھن والا ماحول بناؤندا اے، لیکن پوائنٹ ریڈر the, point Dhabi دا۔ اور اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ویکھنا پئے گا، گلاں دا پت اے، کھیڈ میدان دے وچ جناب کبڈی پا رہیا۔ لو ایدھرلے پاسے 254 سوہن، بھئی ٹیم باہر ای روے، ٹیم مہربانی باہر۔ اور ایدھر ویکھنا پئے گا، چل وی گلا قائم ہو جا صدقے۔ اج تگڑیاں کبڈیاں پاؤندا اے 388 دی دھرتی تے۔ حاجی کاشف مشتاق صاحب دی محبت نال نال میاں شروز صاحب، ایدھر وارا ویکھنا جے۔ صدقے سلطان یار جی، آہ منڈا دیکھ رہیا گودی چکدا ہویا کہ گودی چک لے سنکھڑیا یارا تے پیر کھالے بھکڑے نیں۔ ایدھر جناب کوچ کاشی بائی ساڈا ٹیم لے کے پہنچ چکیا 254۔ یاد ایہہ آ فیڈریشن، آہ ای فیڈریشن جیہنے دسیا ٹوبے دی کبڈی دے ودھا لئی کداں نیک نیتی نال قدم چکیا تاں ہر بندہ ساتھ دے رہیا اے۔ ہجے میچ ختم نہیں ہویا تاں ٹیماں آ کے کھڑ گئیاں بالکل گراؤنڈ دے وچ۔ کہندے سانوں چھڈو، سانوں کھیڈن دوو۔ ایہہ ٹیماں دا پیار اے ٹوبہ کبڈی فیڈریشن دے نال۔ سو بہت زیادہ شکریہ سارے کوچاں دا۔ آؤ دیکھ، ساتھ خضر لگا سیگا۔ ہاں، تجربہ دا باہلا لیکن ہن نا گلاں مکیاں پئیاں۔ بس خضر جی، لو you اے۔ ایہہ جد میں نویں نویں ایہہ کمنٹری شروع کیتی سی نا، اودوں علی نورا، علی عبداللہ، زاد خضر، بہت تگڑا سیٹ ہوندا سیگا ایہناں دا۔ آہ محسن سی نال عمری ہوندا سیگا۔ بہت لو تگڑی علی بھائی، ایدھر 254 سوہن، اک واری نمبر سانجھے کر دیو۔ جی، علی نورے دے پوائنٹ آ 25 اور نور فقیر کبڈی کلب 664 بٹا 5 پوائنٹ 35، 10 پوائنٹاں توں عباس باجوہ جی۔ بھائی بہیر جی، تہانوں ڈھیراں مبارکاں۔ ایہہ 10 انکاں چوں جیہڑی اے 664 بٹا 5 کمالیے دی ٹیم نے ون کیتا اے۔ جو ٹیماں جو کھیڈ چکیاں وی باہر نوں آ جاؤ ہن، ٹیماں جو کھیڈ چکیاں وی باہر نوں آ جاؤ۔ ٹیماں باہر آ۔ ایدھر جناب 254 سوہن، حاجی آصف صاحب دی چہیتی ٹیم جناب، اس ٹیم دے مہان پروموٹر حاجی آصف صاحب سعودی والے۔ بھائی، آہ نیٹ چھڈ دیو یار، آہ جیہڑے دوست نیٹ نوں پھڑ کے کھڑے نا، ایہہ چھڈ دیو۔ آزاد کبڈی کلب، مہربانی، ٹیم آ جاؤ جی۔ ہاں جی، رام ماجد صاحب، بھائی ماجد، رام ماجد صاحب، اپنا ٹائم نوٹ کر لو، ٹائم نوٹ کر لو۔ ہاں، ویکھیا، منصور جٹ دی جھاتی پے گئی اے۔ لے بئی یار، قسم لگے، جیہڑا بندہ ٹوبے کبڈی فیڈریشن لئی تاڑی نہیں ماردا ہیگا، اوہدے ڈھڈ چ ایمانداری ہے نہیں۔ تاڑی مارو سارے رل کے ٹوبہ کبڈی فیڈریشن لئی۔ لے، میچ ختم نہیں ہویا تاں کھڑ گئے آ کے بائی گراؤنڈ تے اگلیاں ٹیماں۔ آزاد کبڈی کلب دا فرخ ریاض کالو، مہت کالو the club, Arif بلٹ، عبدالرحمان، مبشر، منصور جٹ، غلام شبیر شیری، حافظ عدنان دانا جٹ۔ اور ایدھر ساڈا لیجنڈ آف کبڈی، کبڈی جگت دا ببر شیر کھڈاری تے فرخ ریاض کالا۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ آہ ساڈے ٹوبہ کبڈی فیڈریشن دے جناب جیہڑے فائنانس سیکرٹری آ۔ جی بھائی، ہن گراؤنڈ کلیئر کر دیو۔ چوہدری وحید عالم جی، ودھائیاں تہانوں، مبارکاں جناب، پہلے میچ توں جیتو ٹیم آ۔ جی علی بھائی۔ ہاں جی، ساڈے ٹوبہ کبڈی فیڈریشن دے جیہڑے فائنانس سیکرٹری آ بھائی سہیل انجم، ہمیشہ ہر دھپ چھاں چ فرخ ریاض کاہلوں دا ساتھ دتا۔ اور ساڈا جناب صدر صاحب بھائی مطلوب ویس یاراں والے، اسد دانش، ایدھر میرا بھائی سرمد باجوہ، محسن کاہلوں، اسد گل۔ جد تہاڈی جھاتی پیندی اے تاں علی نورا سانوں چیتے آؤندا، رب جنتاں چ گھر۔ گھر کرے، لہندی دنیا تک جیہدا ذکر رہوگا، جیہدا ناں رہوگا۔ علی نورا جٹ شہید، 325 دلم والا۔ لے وی میچ آپاں ہن شروع کرائیے، میچ جیہڑا نا شروع کرائیے آپاں ہن۔ اور بھئی آہ پیار ہوندا بھائی کاشی، کلا نہیں، پورا سونڈ تیرے نال آ۔ جناب چوہدری محمود صاحب یو کے والے اور نال جناب چوہدری مقبول صاحب 254 سونڈ، حاجی قاسم صاحب یو کے والے، حاجی آصف صاحب اور جناب میاں کاشف صاحب، پورا سیٹ ساڈا بائی نال آیا۔ بائی دے پوری ٹیم دا ویلکم جی آیاں نوں جناب، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم جی۔ لو بائی ہن میچ شروع کرائیے۔ ہاں جی، ساؤنڈ والا پہلی آواز تھوڑی جیہی مڈ گھٹا کے ووکل تے تھوڑی جیہی والیوم تے تھوڑا جیہا۔ جناب حاجی کاشف مشتاق صاحب دے نال جیہڑے آ کیمرہ مین سپورٹس نامہ لاہور پنجابی میڈیا۔ اک منٹ چاند۔ بھائی، اک اعلان سن لو، کوئی بندہ نیٹ نہ ٹپے یار، کوئی بندہ بلا وجہ گراؤنڈے نہ آوے۔ بینتی اے تہاڈے لئی، کبڈی کرا رہے آ اج کاشف مشتاق صاحب نے، کیہڑا انعام جت کے گھرے رکھ لینا اے میاں شراز سٹار ہوراں دے۔ ہاں، اگر کوئی پھڑیا گیا نیٹ ٹپدا، فیر تہانوں پتہ ای اے، CCD والا ایہناں نے ماحول بنا دینا تہاڈے نال، فیر نہ آکھیو۔ فیر آپاں حاجی کاشف مشتاق دے نال ہر دھپ چھاں چ کھڑے ہون والے میاں شراز سٹار، رائیاں دا سوہنا پت، میاں شراز سٹار 388، چوہدری راشد سٹار 388، چوہدری خالد جاوید صاحب اور میرا بھراواں ورگا یار بھائی سلطان جٹ 388، عثمان جٹ، اعتزاز کاکا اور بھائی نفیس جٹ، میاں شیروز احسن اور یاسین بھٹی۔ جناب، ایہناں متراں دا بہت شکریہ۔ حاجی کاشف مشتاق دے نال ہمیشہ ہر دھپ چھاں چ نال ہوئے آ۔ اور ساڈے اج دے آؤن والے پردھان پروہنے میاں جناب شہزاد سعید صاحب، جناب اونر مہت فلیکس والے۔ اور محمد صدیق دا کہندے سوہنا سنکھا پت، ساڈا بائی we آ گیا، کہندے ٹوپ the جاپھی اے اور فوجی دیکھ رہا، دھن دھن کرائے گا ساڈا سونڈ والا بائی۔ اور بائی ہن گراؤنڈ کلیئر کر دیو۔ ہاں جی، میچ شروع کراں جی۔ جناب، اوہناں دے نال جناب بھائی ارسلان زیب صاحب، DCO Toba ٹیک سنگھ، جناب اوہناں دے نال جناب ندیم وڑائچ صاحب، جناب SP موٹر وے پولیس، جناب اوہناں دے نال بھائی صغیر صاحب، DSP صاحب، جناب ندیم حسین صاحب، جناب سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ اور عبدالغفار صاحب، اینٹی کرپشن ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، بھائی شہزاد ادریس گل صاحب اور بھائی حافظ سعید صاحب، CEO anti corruption Toba ٹیک سنگھ۔ انشاءاللہ تشریف لے کے آ رہے آ ساڈے اج دے مکھ پردھان حاجی کاشف مشتاق دے سدے دے اتے۔ لے وی دوآ میچ ٹوبہ کبڈی فیڈریشن دے بینر ہیٹھ حاجی کاشف مشتاق سودھی والے دے پنڈ۔ کبڈی شروع کراؤ جی، کبڈی شروع کراؤ۔ دوئے میچ دی پہلی ریڈ کیہڑا کھڈاری پاؤگا؟ اک پاسے آزاد کبڈی کلب 409، فرخ ریاض کالو، ماہد کالو اور نوافل کالو، چاچے ریاض کالو دے شیر پتاں دا کلب آزاد کبڈی کلب 409، دوئے پاسے 254 سونڈ، ٹوبہ کبڈی فیڈریشن دی اگلے دو ٹیماں دے وچالے اج دا دوآ میچ جو شروع ہون لگا اے۔ اور میرے گراؤنڈ دے وچ جیہڑے آفیشل آ، جیہڑا بھائی وسیم پیر محل، کامران 328، ایہناں آفیشلاں دا وی بہت بہت شکریہ، جیہڑے ایہہ ڈیوٹیاں، ذمہ داریاں، ایہہ اپنیاں سیوا جیہڑیاں نبھا رہے آ، سو ایہناں دا بہت شکریہ۔ لے وی میچ ہون لگا شروع اور کیمرے فوکس کر لو۔ دوئے میچ دی پہلی ریڈ تے منڈا ایس سمیں تیار بر تیار۔ جی، پہلی کبڈی، پہلا وارا کرن واسطے ہوندیاں دے وچ بالکل تیار نوجوان دا نام ہے ہیرا قصائی۔ چل وی ہیریا، پا کبڈی۔ 254 سونڈ دی دھرتی ولوں کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ چل وی نوجوانا، پا دے کبڈی۔ ایدھر ویکھنا پئے گا، سامنے ہویا منصور جٹ۔ آئے او صدقے۔ او تاڑی نہیں، تاڑاں ہوندے۔ دھن دھن کرا گیا ہیرا۔ ہیرا کہندا شکار کرنا چھڈیا، پل بھلے نہیں۔ صدقے نوجوانا، اک سماں سیگا منڈے دی وڈے میلیاں تے منگ کیتی جاندی۔ ایدھر جناب ساڈا کبڈی پاؤن واسطے انٹرنیشنل کبڈی کھلاڑی حافظ عدنان دھانا جٹ۔ چل وی نوجوانا، پا کبڈی، جٹاں دا پت، سیانا کبڈی کھلاڑی، محکمہ پاکستان آرمی۔ اگے 254 سونڈ دے چار انمولے ہیرے۔ آ دیکھ رہا فوجی کلیم لگا، لیکن دیکھ ایدھرلے پاسے منڈا دھانے نے ٹرائی کیتی، لیکن پوائنٹ دھاوی دا ہو گیا، پوائنٹ کبڈر دا، بال علی بھائی دے۔ لوک کبڈی پاؤن واسطے کہندے رانا وقاص رضوی۔ ہاں جی، رانا وقاص دوئے پاسے پاؤن دا ہتھا پیا۔ سمیں 254 سونڈ لو۔ ٹچ ماریا مبشر نوں، ٹچ مار کے کیتا سامنے۔ رانا وقاص بلگنا والا، 409 والا منڈا۔ اوہ بھریا لک پر پوائنٹ ایس سمیں رانا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ عارف بلٹ آ گیا، آزاد کبڈی کلب دے اونر چودھری ماہت ریاض کالو، چھوٹا پروموٹر جیہڑا دسدا پروموٹری کداں کری دی اے، لکھاں ماردا کبڈی دے اتوں۔ ماہت کالو ولوں بئی موٹر سائیکل دا وی اعلان کیتا گیا اس کھڈاری لئی۔ آ گیا جی عارف بلٹ 409، آزاد کبڈی کلب۔ آہ دیکھ شیرا، منڈا لگیا جی ایس سمیں۔ ایہہ لگیا علی راجپوت، علی راجپوت صدقے۔ آہ دیکھ لا بئی جی، دھن دھن کرا گیا قاری ندیم صاحب دا کہندے بھانجا۔ آہ گٹ پھڑ گیا، بینی پھڑ گیا، لیکن ویکھنا پئے گا سمیں دی گل۔ پوائنٹ ریڈر the, point ہو گیا آزاد کبڈی کلب 409۔ لوک کبڈی پا رہیا کہندے ہیرا قصائی۔ چل وی نوجواناں پا کبڈی۔ اس منڈے دا سٹائل وکھرا کبڈی پاؤن دا اور پباں دے وچ کبڈی نوجوان دے۔ ویکھنا پئے گا، پریس ماریا، اپنے آپ نوں کلیئر کیتا۔ پوائنٹ ہو گیا ہیرے قصائی دا۔ ایدھر پانی پہنچاؤ یار، منڈے نے سٹ محسوس کیتی اے۔ لو جی، ٹیماں اعلان سن لو، جیہڑے منڈے پکے ہو گئے آ، جیہڑیاں ٹیماں نے منڈے اپنے پکے کر لئے آ، ہن اوہ منڈا چینج نہیں کر سکدیاں، کوئی منڈا ہور نہیں پا سکدیاں اپنے کلب دے وچ۔ صرف 325 ظلم نے ہجے تک کھڈاری نہیں پایا، اوہناں نوں اجازت ہے، اک کھڈاری جیہڑا پکا کر سکدے آ، 325 ظلم۔ لو، اوہناں نوں اجازت آ دی فیڈریشن ولوں۔ باقی جیہڑیاں ٹیماں نے منڈے پکے کر لئے آ، جیہڑے ایہناں the list پہنچ گئی آ یا اج کھیڈ جانے آ، جیہڑے پکے طور تے آ، اوہناں توں علاوہ ہن منڈا چینج نہیں کر سکدے۔ آپ دا تیار کر کے اپنی ٹیم دے وچ کھڈا سکدے آ۔ سو بینتی ہے ٹوبہ کبڈی فیڈریشن، آپاں تعاون کرنا ہے۔ اگلیاں ٹیماں جیہڑیاں، ارون سہوترا، 360 بوبک گوجرا، دوئے پاسے 308۔ ٹیماں دوویں جیہڑیاں ایہہ اکٹھے کر کے میچ ختم ہون توں پہلاں اپنے گراؤنڈ ول نوں آ جاؤ۔ ارون سہوترا کبڈی کلب، 360 بوبک، دوئے پاسے جی 308۔ ایہہ دوویں ٹیماں جیہڑیاں اپنا کٹ کر کے گراؤنڈ ول نوں آؤنا شروع ہو جاؤ آہ میچ ختم ہون توں پہلاں پہلاں ہی۔ لے بئی، کبڈی دا آ گیا جی عبدالرحمان، 409۔ فرخی دیاں محنتاں، پنڈ چ جھاتیاں ماردیاں۔ اک سماں چلیا ایہناں دے گرو دا، اک ناں چلیا فرخ ریاض کالوں گھوڑے دا۔ اوہدے چیلے اج دھوڑاں پٹ رہے آ کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ آہ دئی عبدالرحمان 409 آزاد کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ ایس سمیں پوائنٹ جاپھی دا جی ایہہ، پوائنٹ سٹاپر دا جی ایہہ۔ پوائنٹ جیہڑا ساڈے آفیشل نے کہیا کہ پوائنٹ سٹاپراں دے کھاتے۔ سو میچ شروع رکھو، ریویو چیک کر سکدے، میچ کنٹینیو رکھو جی۔ ہاں، اک اک کوچ دوواں ٹیماں دے۔ ریویو چیک کر سکدے ہو، میچ کنٹینیو رہو گا۔ تسیں کمیٹی نال گل کرو۔ آ گیا جی رانا وقاص رضوی۔ جی، رانا وقاص رضوی کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار سونڈ دا بئی۔ اور ایدھر جناب سونڈ دی کبڈی ولوں منڈا، ایدھر ویکھنا پئے گا، 2 نمبر توں ٹرائی کر گیا۔ آہ کھچ پٹ گیا منڈا، بلے بلے کرا گیا کھیڈ میدان دے وچ۔ صدقے آیو، صدقے بھائی، تاڑی مارو منڈے واسطے۔ لگدا منصور جٹ ویر گیا، جٹ ویر گیا، جٹ ویر گیا، جٹ ویر گیا۔ صدقے کھچ پٹ گیا اور پوائنٹ the کردا ہویا وادھا منصور جٹ اپنی ٹیم دے کھاتے۔ بھائی، ایہہ وی منڈے دی چنگی کبڈی آ، بلے بلے کرواندا کھیڈ میدان دے وچ۔ اور دیکھ رہا، بہہ جا بہہ جا ہو رہی ہے۔ ایدھر کبڈی پا رہیا کہندے حافظ عدنان دھانا جٹ۔ کبڈی پاؤن واسطے نوجوان ہندیاں دے وچکار بالکل تیار بر تیار، پٹ تے ماری تھاپی۔ چل وی نوجواناں پا دے کبڈی، کہ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، جسہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھو تینوں یاد زمانہ۔ لو علی بھائی، آ گیا کہندے ہیرا۔ چل وی آ گیا جی ہیرا قصائی، سب دا سجن، سب دا بھائی۔ آ گئی ہیرا قصائی ایس سمیں۔ چل قصائیا چل، ٹچ ماردا لگے غلام شبیر شیری آرمی والا۔ چل وی چل غلام شبیر شیری، ایہدا برفیلا وفادار چیلا ہیرا قصائی۔ پوائنٹ قصائی دا، آؤندا ای قصائی۔ قصائی دا اگے نہیں مان ہیگے، ہن تاں اگے ای، ہن تاں نویں نویں عید گزری اے۔ ہاں، قصائی نے کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے جی واٹر بریک آ جی، بھائی وسیم، فیر ایداں نہ کرو، فیر ایداں دے اشارے۔ آ گیا جی عارف بلٹ، عارف بلٹ دوئے پاسے آ گیا جی۔ آزاد کبڈی کلب ولوں بولدا آندا پیا ایس سمیں 409 دی دھرتی ولوں بھائی سہیل انجم، بھائی خرم، احسان دانش اور ساڈا مہت کالو دی ٹیم ولوں آؤندا ای عارف بلٹ پوائنٹ the وادھا کردا ہے جی آزاد کبڈی کلب 409 دے کھاتے۔ رالا وقاص بلغراں والا، سیانا کبڈی کھڈاری، باہلا چر کھیڈیا وزنی کبڈی کپ، اوپن چ پیر دھردا کدے کدے رالا وقاص بلغراں والا۔ آہ لگا ای مبشر، مبشر دا رالا وقاص، راہاں ڈکیاں۔ چل وی چل، تینوں رب دیاں رکھاں۔ دھکے چل رہے آ پورے، ہندے نیڑے۔ یار قسم لگے، تاڑیاں مارو سارے رل کے یارا۔ آ صدقے، آ صدقے، صدقے۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے۔ سدا جگ اتے رہن چڑھائیاں تیریاں۔ ایہہ رب سوہنے اگے دعاواں میریاں۔ پوائنٹ ایس سمیں مبشر جوڑدا ہویا، عبدالرحمن چاند دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس سمیں۔ جی عبدالرحمن، نام بہت خوبصورت نوجوان دا، اور دیکھ رہیا کبڈی پاؤندا ہے کھیڈ میدان دے وچ۔ 2 نمبر توں منڈے نے ٹرائی کیتی ہے، سامنے ہویا 254 سوہن دی دھرتی ولوں کوش کاشی دا شیر، ٹرائی کردا ہے تایا اشرف، مان کردا نوجواناں تے، لیکن پوائنٹ دھاوی دا، پوائنٹ کبڈر دا۔ لوک کبڈی پا رہیا کہندے ہیرا قصائی۔ چل وی نوجوانا پا دے کبڈی۔ قصائی آ گیا بائی جی، کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ اگے منصور جٹ، مبشر کھڑا، شیرا کھڑا، ویکھنا پئے گا۔ دیکھ رہیا شیرے نوں، ٹچ ماریا اور سامنے کیتا منڈے نے کہ بھڑ پے گیا سانھاں دا۔ کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا، صدقے ہیریا۔ دوجے پاسے دیکھ رہیا، دھن دھن کروا رہیا منڈا، لیکن پوائنٹ دھاوی دا بائی، تاڑی مارو، قسم لگے ہیرے واسطے تاڑی مار دیو ٹکا کے۔ اور جیہڑا ریویو والا پوائنٹ سی، پینڈنگ پوائنٹ سیگا، مولوی سلامت صاحب، اوہ جاپھیاں دا ای اے، اوہ سونڈ دا ای اے۔ جیہڑا پینڈنگ پوائنٹ سیگا، ریویو والا پوائنٹ آ، سٹاپراں دا ای اے۔ آ گیا جی چاچا عبدالغفور جٹ دا سان پت، آ گیا رضوان جٹ سودھی والے دا ویرا، حافظ عدنان دانا جٹ، 303 دی دھرتی اے، فرخ ریاض کالوں دا ببر شیر شاگرد ایس سمیں بولدا دھاوا، انٹرنیشنل کبڈی کھڈاری عدنان دانا جٹ تن چک والا۔ آ لگا منڈا کنی والا، دیکھ ذرا جٹ دیاں راہاں ڈکنے دیاں کوششاں۔ چل یارا چل، ہندے نیڑے، ٹک ٹک بیت رہیا سماں۔ آر جاندا ای پوائنٹ جاپھی دا، پوائنٹ ہو گیا یار۔ فوجی کلیم، علی بھائی، آہ منڈا فوجی کلیم جیہنوں انشاءاللہ فیڈریشن والا میچ ہونا 254 سونڈ دے وچ، اس کپ تے آہ منڈے نوں موٹر سائیکل دے نال مان سنمان کیتا جانا۔ تگڑا سٹاپ کر گیا، دیکھ رہیا، دھن دھن کرا گیا بائی، بڑے سمیں بعد گراؤنڈاں نال جڑیا۔ اور ادھرلے پاسے دیکھ رہیا رضوان کبڈی پا رہیا، رضوان چیتا پریس ماریا، اپنے آپ نوں کلیئر کیتا۔ ادھر دیکھ رہیا مبشر نے ٹرائی پوری کیتی، لیکن پوائنٹ ریڈر دا ہوندا، 88 والا سٹاپ لنگھ گیا۔ پوائنٹ جاپھی دا جی، بوتھی ٹچ، پوائنٹ جاپھی دا۔ آزاد کبڈی کلب جناب۔ یار آہ جال چھڈ کے یار بندے کھلووو یار، نہ وزن پاؤ، مہربانی۔ چل وی دوئے پاسے آ گیا جی عارف بلٹ، عارف کاٹھیا، پیار نال محبت نال بلٹ کہندے آ، اور بلٹ جنی سپیڈ وی ایس کھڈاری دی۔ عارف بلٹ انٹر کبڈی چیمپئن شپ، تحصیل چیمپئن شپ 2026 دے وچ دھوڑاں پٹیاں ایس کھڈاری نے۔ اوسے ہی کپ دے مہت کالوں ولوں موٹر سائیکل دا اعلان وی کیتا گیا عارف بلٹ دے لئی۔ ایس سمیں عارف بلٹ پوائنٹ the کیتا وادھا اپنے کلب دے کھاتے۔ آ گیا جی رالا وقاص دوئے پاسے، پولے پولے پمپ تردا ہویا، کدی سجے تے کدی کھبے، کدی ہک چ دیوا بالدا، کیہنوں ٹچ ماردا۔ دھرتی دے کالجے شیخ، 88 دی دھرتی دے اتے ٹچ مارے یار۔ بھائی وسیم پیر محل والا فیصلہ تاں کرو جی۔ ریفری فیصلہ کرو جی اپنا۔ پوائنٹ دا، پوائنٹ جاپھی دا جی۔ پوائنٹ جیہڑا سٹاپر دا جی، ایہہ پوائنٹ ہو گیا جی ایس سمیں آزاد کبڈی کلب۔ قصائی ٹھیک اے، لیکن جیہڑا فیصلہ ریفری نے دینا نا، بولیا اوہی اے نا، ریویو چیک کر لو، بعد چ فیصلہ جیہڑا چینج کر لاں گے۔ جی، میچ شروع رہن دو، میچ شروع رہن دو، مہربانی کر کے، فیصلہ ہو جائے گا۔ میچ شروع رہن دو، اوکے جی۔ میچ نہیں روکنا اور اگلے میچ واسطے ٹیماں وی ریڈی رہن۔ جی، کہ جد سجدا کبڈی دا میدان تے سیر سیر لہو وہدا، جدوں کچھے پاؤندے ہے گبھرو جوان تے سیر سیر لہو وہدا۔ لو عبدالرحمن کبڈی پا رہیا کہندے آزاد کبڈی کلب 409 دی ٹیم ولوں، تاں فرخ ریاض کالو جٹ دا شیر۔ چل وی نوجوانا، پا دے کبڈی۔ ایدھر ویکھنا پئے گا کہندے کنیاں والا منڈا گٹ پھڑدا ہویا، لیکن پوائنٹ ہو گیا ریڈر the, point Dhawi دا۔ اج دھن دھن والا ماحول بنیا ہے جناب، 388 دی لجاں والی، بھاگاں والی، شرماں والی دھرتی دے اتے۔ ایدھر کبڈی پاؤن واسطے آ گیا ہیرا، ہیرا قصائی، قصائیاں دا پت دیکھ رہیا بائی جی، اور پوری ستھری اور سیانی کبڈی پاؤن والا سٹار کبڈی کھلاڑی۔ ایدھر ویکھنا پئے گا کہ چار انمولے ہیرے، 2 نمبر توں منڈا کھچ پٹ گیا۔ ہیرے، صدقے، صدقے، صدقے۔ ہاں، غلام شبیر شیری ایس سمیں پوائنٹ the وادھا کردا ہویا مہد کالو دی ٹیم لئی۔ آزاد کبڈی کلب 409 دے کھاتے پوائنٹ the کیتا وادھا۔ دوئے پاسے کھڈاؤگا جی ایس سمیں۔ آ گیا جی صہیب دوئے پاسے بال دا دھاوا آزاد کبڈی کلب ولوں، آزاد کبڈی کلب ولوں صہیب دا دھاوا ایس ویلے۔ اگے 254 سون ہیرے قصائی دے پنڈ دے چار سٹاپر کھڑے آ اور کیہڑا کیہڑا ٹھل پاؤندا اے، کیہڑا ڈک پاؤندا اے۔ استاد کاشی دا شاگرد کیہڑا ویڑھدا اے۔ آ دیکھ رہیا کلیم فوجی کلیم، لیکن ریفری دا فیصلہ کہ پوائنٹ ریڈر دا ہو چکیا۔ فوجی کلیم، انشاءاللہ موٹر سائیکل دے نال مان سمان کیتا جانا ساڈے بھائی نوں۔ جناب دا دھنواد کردے اچے اچے طور تے، اور ایدھر جناب ساڈے عمیر بھائی، ایہناں دا شکریہ جو مان کردا اپنے بھائی دی گیم تے۔ لو اگلی کبڈی، چل وی رانا وقاص رضوی، جناب چودھری مبارک علی ماکھا جٹ مان کردا، اور ایہدا وڈے بھائی نے بڑی تگڑی کبڈی کھیلی اے بلال، رانے بلال نے بھائی۔ ایدھرلے پاسے دیکھ رہیا منڈا، ڈھاہ کے اتے بہہ گیا بھائی وسیم دی وسل کہ پوائنٹ ہو گیا ریڈر the point, 254 سونڈ جناب کوچ کاشی دی ٹیم the point ہو گیا۔ حاجی آصف صاحب سعودی والے، جناب چودھری محمود صاحب حال مقیم یو کے، اور جناب چودھری مقبول صاحب، ایہناں دا شکریہ، میاں کاشف صاحب اور جناب چودھری مقبول صاحب دا شکریہ، مہربانی۔ لو کبڈی پاؤن واسطے کہندے کھیڈ میدان دے وچ بلٹ، عارف کاٹھیا، پیار دے نال بلٹ آکھدے اس منڈے نوں۔ اک لہندے پنجاب دا ساڈا بلٹ آ، لیکن آ لہندے پنجاب والا بلٹ۔ چل وی نوجوانا، پا دے کبڈی۔ ایدھر چار انمولے ہیرے، ویکھنا پئے گا، پٹھان وی کھڑا لگ گیا، دیکھ رہیا ایدھر فوجی، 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 فوجی سامنے ہویا اور ڈھاؤن والی ٹرائی کردا ہے، لیکن ہلکی جیہی کھچ محسوس کیتی، پوائنٹ ریڈر دا۔ اور آ گیا علی بھائی ہیرا۔ ہاں جی، آ گیا جی ہیرا، ہیرا قصائی بولدا ہے تاں ایس سمیں۔ چل قصائیا چل، چل وی تے قصائی کسے نوں معاف کردے، بھاویں بنیا ہووے بھرا لوکو۔ کلو گوشت چ ادھا کلو ہڈیاں، اکھ بچا کے دیندے پاء لوکو۔ ہیرا قصائی پوائنٹ the کردا ہویا وادھا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں عبدالرحمن فرخی۔ میں کہندا جدوں فرخی کہندے آ نا، دنیا گھٹ جاندی اے۔ جدوں فرخی گھوڑا کہندے آ، لوکی فیر مندے آ کہ فرخی گھوڑا نت نئیں ماما جمدیاں۔ آہ دیکھ رہیا اوہدے شاگرد اور آ جاندا ای ایس سمیں عبدالرحمن پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی رانا وقاص، 254 سون، استاد کاشی دے کلب ولوں بولدا ہویا دھاوا ایس سمیں۔ آہ لگا ای منصور جٹ، رکھی جٹ دے تھلے، کہندے کل گڈ کے، یاراں نے چبھ کڈھ کے، کیتی ٹھوک اک تسلی والی جھنڈ مترو۔ رج کھیلے ات دا وی سیرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ جھڑی ہوئی اے کنڈاں چل رہیاں پوریاں۔ اج دوآ میچ ٹوبہ کبڈی فیڈریشن 2026 سیزن دا پہلا ایونٹ، جیہدی بنیاد ای 388 دی دھرتی تے رکھی گئی آ۔ سو بہت زیادہ شکریہ۔ ہاں جی، کاشف مشتاق صاحب ساڈے پردھان جی آ ٹوبہ کبڈی فیڈریشن دے، اپنی ہی دھرتی تے پہلا میچ کرا کے کبڈی نال وفاداریاں دے ثبوت۔ آہ دیکھ رہیا صہیب دا دھاوا، آہ دیکھ رہیا ڈبل ٹچ پوائنٹ ایس سمیں دھاوی جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ایس سمیں آزاد کبڈی کلب 409 دے کھاتے۔ یاسر بھٹی، بی آر شروز ایس صاحب، نفیس جٹ، تضاد کاکا، عثمان جٹ، سلطان جٹ، چودھری خالد جاوید صاحب، چودھری راشد ستار، میاں شراز ستار اور ساڈا ون اینڈ اونلی حاجی کاشف مشتاق، اوہناں دے پنڈ اج سجے۔ پجیا کبڈی دا کپ۔ اوہ دیکھ شیرا ہیرا قصائی، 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 چھوڑو مجھے جانا ہے۔ پوائنٹ قصائی دے کھاتے، پوائنٹ 254 سوہن دے کھاتے ایس سمیں۔ دیکھ شیرا ہیرا بائی جی پٹاں تے تھاپیاں ماردا ہویا اور پوائنٹ the کردا ہویا وادھا صدقے۔ اور ایدھر ویکھنا پئے گا جناب، آ گیا بلٹ اگلی کبڈی پاؤن واسطے۔ بلٹ، چل وی بلٹا پا دے کبڈی۔ کہ چڑھدے پانی ترنا اوکھا ہوندا اے، سوچاں دا پندھ کرنا اوکھا ہوندا اے، تے لوکی کہندے مرنا ڈاڈھا اوکھا اے، پر میں کہندا واں جینا اوکھا ہوندا اے۔ ایدھرلے پاسے نوں منڈے ٹرو ٹرائی کیتی، لیکن پوائنٹ کامی بھرا دی وسل دا ہوئے، پوائنٹ ریڈر دا، پوائنٹ دھاوی دے کھاتے۔ جیہڑا پچھلے ریویو دی منگ کیتی گئی آ، اوہ سوہن the point جی۔ ہاں، ریڈر the point ہے جی، 254 سوہن the point ہے۔ نوٹ کر لو استاد سلامت جی۔ بھائی وقاص والے پوائنٹ دی جیہڑی منگ کیتی گئی سی نا، اوہ پوائنٹ 254 سوہن دا ہی ہے۔ ایدھرلے پاسے رانا وقاص رضوی، رانے بلال دا چھوٹا بھائی، مبارک علی ماکھے دا یار، کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ دوئے پاسے مبشر ٹرائی کردا۔ صدقے، صدقے بھائی، تاڑی مارو رانے وقاص واسطے۔ تگڑی کبڈی پا گیا بھائی عمیر جی، تہاڈا دھنواد ہے، ویلکم ہے جی۔ مولوی سلامت صاحب، دسو پوائنٹ کنے کنے آ؟ دوآ میچ کھیڈیا جا رہیا، پہلا ہاف دوئے میچ دا۔ اور مولوی سلامت صاحب جنہاں نے بہت سیوا نیں۔ ذیشان شہید کبڈی کلب 254 سوہن پوائنٹ 13، آزاد کبڈی کلب 409 پوائنٹ 16، 13-16۔ پہلا ہاف 13 جی 254 سوہن دے، 409 آزاد کبڈی کلب دے 16۔ لے بئی پچھلا میچ وی ایداں ہویا، آہ وی میچ ایداں، جنے میچ ہونے آ، اک دو پوائنٹ دی جت ہار ہونی اے۔ اک واری کمیٹی لئی تاڑیاں مارو سارے رل کے یار، جنہاں نے ایہہ ایونٹ کرا کے دسیا۔ اور میرے حساب نال حاجی کاشف صاحب جد دے ایہہ ٹوبھے دی کبڈی جنہاں نے کم بیک کیتا۔ پہلاں دسدے ہوندے کہ ماڑی چنگی کبڈی کھیڈی، فیر ودیس چلے گئے، لیکن لہو وچوں کبڈی دا شوق نہیں گیا۔ فیر سوچیا کھیڈ نہیں سکدے، کھڈا تے سکدے آں، کجھ کر تے سکدے آں کبڈی لئی۔ حاجی کاشف صاحب نے پاکستان آ کے ایہہ بھلائی دا قدم چکیا اور تیجا کپ جیہڑا 1388 دی دھرتی تے کرا کے دسیا کہ کبڈی نال سیوا، کبڈی نال وفاداری کی ہوندی۔ حاجی کاشف صاحب، سلام you تہاڈے پیار نوں، تہاڈے ستکار نوں۔ اگلیاں ٹیماں ہارون 70، 308۔ آخری واری کہہ دتا، آپے ای آ جانا، لیکن باقی فیر نہیں کہنا ساڈے نال جیہڑی ایہہ جرمانہ ہو گیا 10 منٹ توں بعد۔ آ جناب چوہدری عباس باجوہ، 664.5 کمالیہ، جناب ساڈے لئی ڈھیراں سارا انعام پجیا۔ جناب چوہدری عباس باجوہ صاحب، جنہاں نے ہمیشہ وفاداری، اک نفیس انسان، اک اچھی شخصیت دا ثبوت دتا اور اپنے ہی ہتھیں تیار کرن والا کھڈاری چوہدری عباس باجوہ صاحب، تہاڈیاں محبتاں دا، پریتاں دا بہت زیادہ شکریہ۔ اور ایدھر جناب میرے جنے مکھ پردھان چوہدری مطلوب ویس 311 نمبردار صاحب، جناب بہت بہت شکریہ۔ اور میاں شہروز احسن میرا شہزادہ بھائی، یاسین بھٹی، نفیس جٹ، اعتزاز کاکا، عثمان جٹ اور سلطان جٹ، چوہدری خالد جاوید صاحب، چوہدری راشد ستار، میاں شہروز ستار، حاجی کاشف مشتاق صاحب دیاں محبتاں دا شکریہ۔ لو جی، میچ جیہڑا شروع کرائیے جی۔ اگلی ٹیماں ہن میاں توحید صاحب، جناب میاں توحید ایڈووکیٹ صاحب، ویلکم جی آیاں جناب، کھلیاں باہاں کھڑ متھے ویلکم جی آیاں نوں، سجن آون تے اکھیاں ٹھرن۔ ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا جناب، ویلکم جی آیاں نوں۔ لو بھائی، کبڈی شروع رہن دو۔ بھائی احمد رضا جی، کہ بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے بوڑدے نیں حفظ تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ ایہہ دنیا میثم جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ، پیسہ، جنس نہیں فطرت بھیندی، وفادار نوں رتبے ملدن۔ ایدھرلے پاسے کہندے کلیم، کلیم فوجی، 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 صدقے نوجواناں، دھن دھن کرا گیا۔ ایہہ ایویں نہیں، سوہن والیاں نے مان سنمان کرنا موٹر سائیکل دے نال۔ ایدھر کاشی کوچ مان کردا فوجی کلیم، عمیر بھائی دا بائی، دھن دھن کرا گیا صدقے۔ ہاں، گھٹ گھٹ پا جپھیاں فوجیا، دن رہ گئے چھٹی دے تھوڑے۔ آہ دیکھ جیہڑا فوجی نے کیتا پوائنٹ the وادھا اپنے کلب دے کھاتے۔ ذیشان شہید کبڈی کلب 254 سوہن دے کھاتے۔ ہیرا قصائی آ گیا، سب دا سجن، سب دا بھائی۔ دیکھ شیرا کدے دھرتی دا دل دھک دھک کردا، جد توں پاویں ریڈ، توں توں سورما پنجابی پتر، تیرے ورگا کیہڑ، مولیاں وانگوں پنڈیاں تے ہے چھاتی جیویں چھیڑ۔ جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جواناں۔ ہیرا قصائی دیکھ شیرا، پوائنٹ the کیتا وادھا۔ قصائیا رب تیرے تے مہر کرے، باہلا تگڑا ریڈر ہوؤگا۔ تد کاشی دا شیر دوئے پاسے آ گیا جی عبدالرحمن۔ مولوی سلامت صاحب، جدوں پوائنٹ برابر ہو گئے، اشارہ جیہا کر دینا، دنیا تاڑیاں مارو۔ پر دوئے پاسے پوائنٹ عبدالرحمن جوڑدا ہویا آزاد کبڈی کلب 409 دے کھاتے۔ ہاں جی۔ ایہہ بھائی اک نمبر دی وتھ ہونی اے، لیکن دتیا کہندے نا، وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے بال برابر۔ اکھیاں دا جے چانن مر جے، نیلا پیلا لال برابر، مرشد جیہناں راضی ہووے، مجرا ناچ دھمال برابر۔ ایدھر دیکھ رہیا رانا وقاص رضوی ٹرائی کردا ہے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ حافظ فریاد عطاری صاحب، ویلکم جی آیاں نوں جناب، کھلیاں بانہاں کھڑے متھے، ویلکم جی آیاں نوں، بڑے نائس انسان۔ اور ایدھرلے پاسے ویکھنا پئے گا، دتے توں وی مرشد راضی کرنے آ، ہے نا؟ عرس مبارک آ رہیا دتے دے پیراں دا، اوتھے انشاءاللہ بہت تگڑی کبڈی ہوئے گی۔ ہاں جی۔ ایدھرلے پاسے۔ میں دلوں دھنواد کردا حافظ فریاد عطاری صاحب دا۔ میں نا حافظ صاحب دی گل نال میچ ختم ہون توں بعد ہی کروں گا۔ حافظ صاحب، آپاں بعد چ کردے آں گلاں جیہڑیاں، لمی گل آ ذرا۔ حافظ جی، اوہ دیکھو ذرا کبڈی ایس سمیں، منڈا صہیب آزاد کبڈی کلب والا۔ آہ دیکھ ذرا لگا منڈا نکل کے باہر نکلیا، پر پوائنٹ ایس سمیں آزاد کبڈی کلب 409 دے کھاتے منڈا کردا ہویا وادھا۔ ہیرا قصائی دوئے پاسے آ گئی۔ منڈا قصائیاں دا، چل قصائیا چل، پل پل پب، پورا سانبھیا سریر، جیویں زنانیاں ٹومباں سانبھدیاں۔ ایہہ کتھے قصائی اج ہتھیں آؤندا، آ جاندا اک قصائی پوائنٹ the کردا ہویا وادھا۔ ذیشان شہید کبڈی کلب 254 سوہن دی دھرتی دے کھاتے آ گئی۔ عارف بلٹ دوئے پاسے بولدا دعویٰ ایس سمیں آزاد کبڈی کلب ولوں۔ آزاد کبڈی کلب نے وی میرے حساب نال منڈا ہی اک پاؤنا اے۔ احسان دانش، آزاد کبڈی کلب نے وی اک منڈا جیہڑا اے پکا کرنا، پکا پکا۔ آہ دیکھ شیرا، عارف بلٹ پوائنٹ the کردا ہویا وادھا اپنے کلب دے کھاتے۔ اور اچھا ساؤنڈ سسٹم، اچھی آواز، اچھی سروس اور گھٹ ساؤنڈ چلدے ہوندے ایداں۔ تہاڈیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ تھوڑی جیہی ایکو گھٹاؤ ایس مائیک دی۔ آ گیا جے رانا وقاص۔ پے جاؤ، پے جاؤ، سارا پنڈ پے جاؤ، دو چار باہروں وی لے لو۔ نہ گلی نہ ڈنڈا، نہ گیند نہ بلا، ایہہ آ ساڈی ماں کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ ریویو وی لے لو بھائی جی، میچ شروع رہن دینا۔ میچ شروع، میچ شروع، پلیز مہربانی۔ ریفری دا فیصلہ حتمی ہوئے گا، میچ شروع رہن دیو۔ تایا اشرف جی پورا مان کردے نیں نوجوان دی کبڈی تے۔ ایدھر جناب چوہدری وحید عالم سرویا جٹ، بھائی احمد جٹ پنجاب پولیس والا، ایہناں دا دھنواد اچیچے طور تے۔ حاجی کاشف مشتاق صاحب، میاں شوستاد صاحب، ایہناں دا شکریہ، مہربانی۔ کبڈی دے نال پیار کرن والے متر سلطان جٹ ساڈا بھائی۔ لو ایدھرلے پاسے سر راشد صاحب وارا ویکھنا جے۔ آہ منڈا دیکھ رہیا کھیڈ میدان دے وچ عبدالرحمن، ٹچ ماریا، پوائنٹ the کیتا وادھا آزاد کبڈی کلب 409 دے کھاتے۔ لو آ گیا ہیرا قصائی، چل وی نوجواناں پا دے کبڈی۔ ہیرا آ گیا، دیکھ رہیا بھائی جی کھیڈ میدان دے وچ بالکل تیار بر تیار، چھوٹی عمر دے وچ وڈیاں ملاں مارن والا سٹار کبڈی کھلاڑی۔ اج دنیا منائی اے بھائی ہیرے نے وی، دھن دھن کرائی اے۔ اور ایدھر جناب کامی بھرا دی وسل، ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دا۔ چلو جی، پوائنٹ قصائی دا جی ایہہ، ہیرا قصائی پوائنٹ the کیتا وادھا۔ اگلی ریڈ کیہڑا منڈا پاؤگا جی؟ آزاد کبڈی کلب 409 والا صہیب بولے گا۔ تاں ایس سمیں تاں فرخ ریاض کالو، اوہدا شاگرد ایس سمیں مہد کالو یو کے، بھائی خرم سہیل انجم دا کھڈاری ایس سمیں بولدا اے۔ تاں ایس سمیں چل وی چل، ٹچ کیہنوں ماردا، کیہدی ہک چ دیوا بالدا، کیہڑا لگدا، کیہڑا ٹھل پاؤندا۔ آہ دیکھ شیرا، چل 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 ذرا، منڈا لگا سونڈ والا۔ آہ فوجی تاں نہیں لگا کتے؟ آہ فوجی آ۔ چل کہ پاک فوج دے نوجواناں نوں اللہ پاک نے کنا کو نور دتا۔ جیہڑا ریویو والا وقاص نے ریویو لیا سیگا، پوائنٹ رانے وقاص دا ہی آ۔ 254 سونڈ دا جی، مولوی سلامت صاحب، جیہڑا رانے وقاص والا ریویو سیگا۔ ایہہ وی پوائنٹ کدھر رانے وقاص دا، اجے وی بائی جی پیکج لا کے آیا۔ ساتھ سلامت جی، ایہہ وی نا 254 سونہہ دا ای پوائنٹ آ۔ ایدھرلے پاسے جناب کبڈی پاؤن واسطے نوجوان بالکل تیار بر تیار، عارف بلٹ۔ چل وی بلٹا، پا دے کبڈی۔ آزاد کبڈی کلب ولوں نوجوان وارا کردا ہویا۔ ایدھر دیکھ رہیا فوجی، آیو تیرے صدقے۔ فوجی کلیم نے ٹرائی کیتی اے اور نہیں، دانے نے، دانے بھرا نے ٹرائی پوری کیتی، لیکن پوائنٹ ریڈر دا، پوائنٹ دھاوی دا۔ آ گیا ہیرا قصائی۔ ایہہ بائی جی آہ قصائی اے جنہاں نوں دوہاں عیداں تے موج ہوندی اے۔ قصائیاں دا پت، بالکل مٹھا سبھا کہ ہسدا ای رہندا، نالے نخرے جیہے کردا۔ تاہیوں تے زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ اج دنیا فین کیتی اے بائی نے۔ ایدھر منصور جٹ، جٹ ویریا، جٹ ویر گیا، ویر گیا جٹ۔ دوجے پاسے ہیرا، ایدھر دیکھ رہیا سن والی کبڈی، سن والے بھیڑ۔ پوائنٹ ہو گیا کبڈر دا، پوائنٹ ہیرے دا۔ چاہ دے دو عیداں نہیں ہوندیاں، منگل بدھ چھڈ کے ایہناں دی روز ای وڈی عید ہوندی اے قصائیاں دی۔ پوائنٹ ہو گیا جی ہیرے قصائی دا۔ اگلی وار تے آ گیا جی عبدالرحمن، عبدالرحمن دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس ویلے۔ اور چل وی چل، کیہڑا ڈکدا اے؟ 21 کدے آ جی؟ 21 پوائنٹ سونہہ دے، 22 اور 23 پوائنٹ ہو گیا جی آزاد کبڈی کلب دے۔ 21-23 دا مقابلہ کھیڈیا جا رہیا اے دھرتی 388 دی، ہاں جی، کاشف مشتاق دی دھرتی دے اتے۔ آہ دیکھ شیرا رانا وقاص دا غلام شبیر شیری۔ لے وی ہو گئے جی 22-23۔ مولوی سلامت صاحب، 22-23 دا مقابلہ، پوری اڑ پا کہ اڑو تڑی پیندے جدوں پچ سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا، راجے کھیلے دبگا بگانے پت دا، وجدا فراٹا جی منیلے بوہڑ دا۔ آہ دیکھ شیرا۔ علی بھائی۔ آہ دیکھ شیرا۔ پٹھان۔ چل چل پٹھان۔ پٹھان۔ کہ موٹر میں نہ کار میں، جو مزہ مسمار میں۔ آہ دیکھ رہیا کاشی دا پٹھان لگ گیا، ولی پٹھان۔ صدقے، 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 صدقے۔ بھائی تاڑی نہیں، تاڑا ای آن دیو۔ ایڈی تگڑی کبڈی، میچ برابر۔ بھائی تاڑی مارو ٹکا کے ذرا۔ اج کہندے 88 دے وچ سرا ای ہو رہیا۔ یار جیہڑا بندہ گھروں کبڈی دیکھنے لئی آیا نا، اوہنوں قسم لگے اپنے پنجابی ہون دی، اک واری تاڑی مارو کبڈی دی سارے رل کے یارا، کہ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ چل وی مبشر دے کا ڈھالیا ای قصائی، آ ڈھالیا ای قصائی، آ صدقے، انج ڈھایا جیویں قصائی کٹا ڈھاؤندے آ۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں مبشر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں آزاد کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے دیکھ شیرا عارف بلٹ، 409 دی دھرتی تے منڈا کھیڈنے آیا اج۔ پوائنٹ ہو گیا جی، عارف بلٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ رانا وقاص دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس سمیں۔ چل وی منڈا رانیاں دا، 153 پلگن پنڈ، مولوی سلامت دا پنڈ۔ او لگا سیگا مبشر ایس سمیں، پر پوائنٹ ہو گیا جی رانے وقاص دے کھاتے۔ عبدالرحمن دوئے پاسے آ گیا جی، عبدالرحمن 409 والا۔ دوآ میچ، ہجے تاں دوآ میچ آ، ہجے تاں دوآ اے، ہجے تاں فیڈریشن دا پہلا کپ آ، ہجے تاں جی کاشف مشتاق دا پہلا دہاڑا، ہجے تاں ویرے ٹریلر چل رہیا اے مووی دا، ایہہ باقی آ ساری۔ آہ دیکھ شیرا، پوائنٹ ایس سمیں آ گیا جی عبدالرحمن دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا فیر ذیشان شہید، کبڈی کلب ولوں بولدا ہویا دھاوا ایس سمیں۔ رضوان دوئے پاسے بولدا ہویا دھاوا ایس سمیں۔ منصور جٹ لگا ای، منصور جٹ دا رضوان، پھڑی آ بینی جٹ نے، پائی آ ٹھل جٹ نے، پر رضوان دوئے پاسے پوائنٹ جوڑیا جی اپنے کلب دے کھاتے۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی جناب 254 سونہہ۔ آ گیا جی عارف بلٹ، پھس گیا سنگھ، بمپر نوں بمپر لگ گیا، وسل وجی اے۔ اور دسو جی، میچ ختم ہو گیا جی۔ جی، نمبر سانجھے کرو جی۔ عمل نامہ لے کے آؤ تسی۔ یار، میں گل کردا ہوندا کہ جیہڑا بندہ نا پنجابی ہووے، اوہدا دل بھنگڑے نہ پاوے کبڈی ویکھ کے، اوہ پنجابی ہے نہیں، اوہدے چ فیر نہ کوئی کراس۔ 25 پوائنٹ ہے جی ذیشان شہید کبڈی کلب دے، 26 پوائنٹ آزاد کبڈی کلب دا جی۔ ہن وی تاڑی نہیں نا مارنی ہیگی، قسمے فیر تہاڈے قرضے وی نہیں لتھنے ہیگے۔ تاڑیاں دے کیہڑے یونٹ سڑدے آ۔ مار لو سارے رل کے ذرا۔ 25-26 دا مقابلہ، 1 پوائنٹ توں دا فرق جی، ودھائیاں۔ ایہہ 1 پوائنٹ توں۔ ٹائم شروع ہو گیا اگلی ٹیماں دا۔ 10 منٹ بعد نا فیر نہ کہیو ویرے سانوں جرمانہ ہو گیا یا فیڈریشن نے اپنی مرضی نال۔ 8 وج کے 20 منٹ ہو گئے نیں، 8:30 توں تہاڈا جرمانہ شروع ہو جانا اے۔ 8:30 توں جرمانہ۔ ہاں جی، حاجی عبدالحفیظ ٹھیکیدار صاحب، جراباں نال ساڈے لئی انعام۔ حاجی صاحب، سنیارے دی اکھ آ تہاڈی۔ جراباں نال ساڈے لئی انعام، سیوا دا بہت شکریہ۔ جی حاجی حفیظ صاحب، بڑی مہربانی۔ حافظ فریاد جی، ویلکم۔ دو قدم میرے کول نوں آؤ۔ حافظ فریاد جی، میرا شہزادہ بھرا وا ایہہ حافظ فریاد عطاری۔ 8:30 وجے جرمانہ جیہڑا نا سٹارٹ ہو جانا ٹیماں دا۔ ایہہ کتھے وسیم؟ عمران اشرف لگدا کتے کم گیا۔ پنجابی میڈیا توں وسیم، آہ بندہ جیہڑا میرے نال کھڑا نا، سپورٹس ملور والیو، اس بندے نے نا اپنے گھر توں کبڈی سٹارٹ کرائی، اپنے گھر توں کبڈی سٹارٹ کرائی، اپنی اکیڈمی بنائی، اپنی جم بنائی، اپنا گراؤنڈ بنایا، اپنی مدد آپ دے تحت اپنا کلب بنایا۔ اور الحمدللہ پاکستان دے وچ اک وجود اے اس کلب دا، حافظ فریاد عطاری دا۔ حافظ جی، رب نے تہانوں امبراں دے تاراں جنی اچی عزت دتی اے، اچا ناں دتا اے۔ اللہ پاک تہانوں ہور چڑھائی وچ رکھے۔ ساڈا من خوش ہو جاندا جدوں انج دے مخلص کوچ کبڈی جگت نوں ملدے آ۔ حافظ جی، اک تاں تہاڈا بہت شکریہ کبڈی جگت نال، دوجا تہاڈا شکریہ تسیں ٹوبہ کبڈی فیڈریشن نال جیہڑی محبت کیتی اے۔ ایہہ دو بول جیہڑے ٹوبہ کبڈی فیڈریشن لئی بولے تسیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلے ٹوبے والے دوست جناب حاجی کاشف صاحب، مشتاق صاحب، اپنے اویس صاحب تے رانا ماجد صاحب، جنے وی ساڈے اس فیڈریشن نوں دوست چلا رہے، میں ایہناں دا شکریہ ادا کردا، جنہاں نے سانوں گوجرے والیاں نوں اپنی فیڈریشن دے وچ موقع دتا۔ تے انشاءاللہ تعالیٰ ایہناں دا اصول ویہار سسٹم ماشاءاللہ زبردست آ۔ بالکل انشاءاللہ مزہ آئے گا۔ سیزن دا پہلا ٹورنامنٹ ہو رہیا تے اگے اگے انشاءاللہ مزہ آئے گا جی۔ حافظ جی، تسیں نال ہو ساڈی فیڈریشن دے ہر جگہ؟ اللہ رسول دے فضل و کرم نال جی، انشاءاللہ۔ Thank you جی۔ لے بئی۔ بھائی جی، ہن کی اسیں تے نہیں اعلان کرنا ٹیماں دا؟ ہاں۔ لو جی، دسنا نہیں پیا، دسنا نہیں پیا بھائی جی، کلب آ گیا 308 دا۔ سب توں اگے دیکھ رہا عمر گھوڑا، چوہدری واجد صاحب کمیشن شاپ والے، جناب چوہدری یاسین صاحب، چوہدری چاند دا وڈا بھائی آ گیا جناب عمر گھوڑا، چوہدری جاوید جٹ دا پت۔ اس توں پچھے دیکھ رہا آ گیا ساڈا دھن دھن کراؤن والا بھائی، محکمہ پاکستان آرمی۔ سیٹ پورا دیکھ رہا بھائی جی، گراؤنڈ دے وچ دھن دھن کرائے گا بھائی۔ شہباز صاحب، ویلکم جی آیاں نوں، بالو بھرا دا ویلکم، کاشی سٹھا، ویلکم جی آیاں نوں۔ ہاں جی، لے بئی، نا یار وسلاں آ رہیاں۔ لے بئی تشریف لے کے آ رہیا جناب میرے اج ہارون سہوترا کبڈی کلب وی آ گیا جی۔ ہارون سہوترا کبڈی کلب، 360 بوبک، عامر بوبک، مسقط امان، اوہدا کلب آ گیا اے۔ فیڈریشن دیکھیا نا، ایہہ فیڈریشن دے وادھے، ایہہ کامیابیاں دیاں نشانیاں تہانوں نظر آ ہی رہیاں۔ ہارون سہوترا کبڈی کلب 360 بوبکا وی گراؤنڈ دے وچ پج گیا۔ جناب ہارون سہوترا جی، ویلکم۔ اپنے ویلے دی کبڈی دا بہت وڈا نام ہویا ہرونا بوبکا والا، جیہنوں دنیا چاہندی اے۔ سوشل میڈیا توں، کیمرے توں دور رہ کے کبڈی کھیڈ گیا، لیکن دنیا اج وی وڈا ناں اے۔ رانے ماجد نال بھراواں توں ودھ کے یاری اے ہارون سہوترے دی۔ اور عامر بوبک دا کلب آ گیا جی، پروموٹر آ جی ایہہ ہارون سہوترا کبڈی کلب۔ اور میرے اج دے مہمان گرامی تشریف لے کے آ رہے نیں میاں شہزاد سعید صاحب، اونر موہت فلیکس ٹوبہ ٹیک سنگھ، جناب ارسلان زیب صاحب، ڈی سی او ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم وڑائچ صاحب، ایس پی موٹروے پولیس۔ پولیس۔ ہاں جی، اوہناں دے نال تشریف لے کے آ رہیا جناب بھائی صغیر صاحب، ڈی ایس پی ٹوبہ ٹیک سنگھ، بھائی ندیم حسین صاحب، سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، بھائی عبدالغفار صاحب، جناب عبدالغفار صاحب، اینٹی کرپشن ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب شہزاد ادریس گل صاحب، جناب حافظ سعید صاحب، سی ای او اینٹی کرپشن ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ تشریف لے کے آ رہیا جناب۔ ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں، دھن بھاگ۔ جناب حاجی کاشف مشتاق دے مہمانِ گرامی، جناب ساڈے افتتاحی مہمانِ گرامی تشریف لے کے آ رہے نیں۔ ایدھر جناب حاجی عبدالحفیظ ٹھیکیدار صاحب میرے اسٹیج دی زینت نیں، جناب دیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ آؤ جی بسم اللہ، آؤ جی، اک پاسے 360، دوجے پاسے 308۔ آؤ جی بسم اللہ، میاں شراز ستار، میاں شروز احسن، اوہناں دا کلب تشریف لے کے آ رہیا جی۔ حاجی کاشف مشتاق دے ایہہ مہمانِ گرامی تشریف لے کے آ رہے جناب۔ جناب میاں شہزاد سعید صاحب، اونر محمد فلیکس، ٹوبہ ٹیک سنگھ، جناب ارسلان زیب صاحب، ڈی سی او ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم بڑاچ صاحب، ایس پی موٹروے پولیس، جناب صغیر صاحب، ڈی ایس پی ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم حسین صاحب، سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب عبدالغفار صاحب، اینٹی کرپشن ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ۔ جناب بہت بہت شکریہ سارے مہمانِ گرامیاں دا۔ ایدھر ہارون سہوترا اپنا کلب لے کے گراؤنڈ دے وچ پج گیا۔ جناب بہت بہت شکریہ۔ عامر بوبک مسقط والا، اوہدا کلب گراؤنڈ چ پج گیا۔ پروموٹر آ جی ہارون سہوترا کبڈی کلب دا، سو بہت بہت شکریہ۔ اور اج دا جناب تیجا میچ آ جی ایہہ۔ اج دا تیسرا میچ اے۔ استاد مٹھو جی، ویلکم جی، کہہ رہے ہو۔ ست بسم اللہ، استاد مٹھو ساڈا اور مہان کوچ اے جناب 308۔ ویلکم جی آیاں نوں جناب، کھلیاں باہاں خدمت تے ویلکم۔ ایدھر جناب ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے، ساڈی اج دی جنج دے لاڑے جو تشریف لے کے آ رہے جناب، کجھ دیر توں بعد میرے سٹیج دی زینت بن گئے جی۔ اور انشاءاللہ بھائی جی، 308 دے وچ نا بہت تگڑا ٹورنامنٹ ہو رہیا اے 6 اور 7 تاریخ نوں۔ 6 اور 7 تاریخ نوں بھائی جی کھلے سدے آ۔ استاد مٹھو ولوں، بھائی قاسم شورے ولوں، عمر گھوڑے ولوں کھلے سدے، ضرور آنا۔ اور انشاءاللہ 14 تاریخ نوں 307 دے وچ وی بہت تگڑا میچ ہوگا۔ 308، ہاں، 308 دے وچ 14 تاریخ اور اس توں پہلاں 6 اور 7 تاریخ نوں۔ جناب بھائی توحید ایڈووکیٹ صاحب، ویلکم جی آیاں نوں، جناب دا شکریہ۔ سٹیج دے وچ موجود، جد وی جناب اس علاقے جانے آں، پورے پیار دیندے آ۔ ٹیماں لائن اپ کراؤ جی، ٹیماں لائن اپ کروا دیو، مہربانی۔ 6 اور 7 تاریخ بہت تگڑا ٹورنامنٹ ہو رہیا جناب 308 دے وچ، اور اسے طرح جناب 14 تاریخ نوں بہت تگڑا میچ ہون گے جی۔ اور جناب ساڈے مہمان وی میرے سٹیج دی زینت بن جا رہے۔ ٹیماں لائن اپ جی، وسیم بھائی، ٹیماں لائن کروا دیو۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، ٹیماں لائن اپ ہو جاؤ۔ آؤ جی، تشریف لے کے آ رہے جناب ساڈے افتتاحی مہمانِ گرامی، جناب ساڈے پریا دے پردھان جناب حاجی کاشف مشتاق ہوراں دے ویہلے پردھان پروہنے تشریف لے کے آ رہے آ۔ جناب ڈھول باجے جھمر دے نال کیتا جاؤگا سواگت اپنے پروہنیاں دا۔ اور نال ہی اج دا تیسرا میچ۔ استاد گامی وی آیا۔ او میں صدقے جاواں۔ استاد گامی جی۔ اچھا جی۔ جناب آؤ جی، بسم اللہ۔ حاجی کاشف مشتاق ہوراں ولوں کبڈی دا رانجھا دتا ٹوبے والا، اوہدے مہمانِ گرامی تشریف لے کے آ رہے نیں جناب میاں شہزاد سعید صاحب، اونر محمد فلیکس، ٹوبہ ٹیک سنگھ، جناب ارسلان زیب صاحب، ڈی سی او ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم بڑاچ صاحب، ایس پی موٹروے پولیس ٹوبہ ٹیک سنگھ، جناب صغیر صاحب، ڈی ایس پی ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم حسین صاحب، سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب عبدالغفار صاحب، اینٹی کرپشن ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب شہزاد ادریس گل صاحب، جناب حافظ سعید صاحب، سی ای او اینٹی کرپشن ٹوبہ ٹیک سنگھ، جناب حاجی محمد رضوان صاحب۔ آؤ جی، لے کے آؤ جی، لے کے آؤ جی، لے کے آؤ۔ بہارو پھول برساؤ، میرے محبوب آئے ہیں۔ ساڈے رنگلے پنجاب دیاں رنگلیاں کھیڈاں دے رنگلے پروہنے۔ ذرا ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ ایدھر لے کے آؤ جی مہماناں نوں، ایدھر لے کے آؤ، ایدھر لے کے آؤ۔ بسم اللہ جی۔ جناب بہت بہت شکریہ جناب میاں شہزاد سعید صاحب، آنر محمد فلیکس والے، جناب ارسلان زیب صاحب، ڈی سی او ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم پراج صاحب، ایس پی موٹروے پولیس، جناب صغیر صاحب، ڈی ایس پی ٹوبہ ٹیک سنگھ۔ اور جناب ساڈے مکھ مہمان، دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام، یادگیری ملاقات، جناب ڈھول دی ٹھاڑ دے نال۔ اور جناب ساڈے اے ایس پی ٹوبہ جناب ہے چوہدری ندیم وڑائچ صاحب، اور ایہناں دے نال جناب چوہدری ارسلان صاحب اور پوری سنگت دا جناب دھن واد، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم، جی آیاں نوں۔ جناب استاد ذوالفقار صاحب ویلکم، جی آیاں نوں۔ استاد راشد صاحب اور جناب بھائی ہارون صاحب ویلکم، جی آیاں نوں۔ ادھر جناب ساڈے مکھ مہمان، دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام، یادگیری ملاقات، ڈھول دی ٹھاڑ دے نال جناب دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام ہو رہیا۔ جناب ویلکم تے جی آیاں نوں، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم۔ ایتھے جناب نال نال پی ٹی عبدالمجید صاحب، ایہناں دا وی شکریہ، بڑی مہربانی۔ حاجی کاشف مشتاق صاحب دے سدے نوں یقینی بنایا ساڈے مکھ مہماناں نے، جو دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام کر رہے نیں ڈھول دی ٹھاڑ دے نال۔ ہاں جی، بسم اللہ جی، استاد راشد صاحب، 320، استاد ذوالفقار جٹ، شکیل جٹ شہید دے استاد محترم دا، میرے گراؤنڈ دی زینت دا ذوالفقار جٹ جی، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایدھر میرے مہمان گرامی جناب ارسلان زیب صاحب، ڈی سی او ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم وڑائچ صاحب، اے ایس پی موٹروے پولیس ٹوبہ ٹیک سنگھ، جناب صغیر صاحب، ڈی ایس پی ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم حسین صاحب، سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب عبدالغفار صاحب، اینٹی کرپشن ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب شہزاد، جناب ادریس گل صاحب، جناب حافظ سعید صاحب، سی ای او اینٹی کرپشن ٹوبہ ٹیک سنگھ، جناب میاں شہزاد سعید صاحب، آنر محمد فلیکس ٹوبہ ٹیک سنگھ۔ جناب بہت بہت شکریہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ اج کاشف مشتاق ہوراں دے مہمان گرامی، میرے سٹیج دی زینت، ساڈے پریاں دے پردھان، اچھیاں شخصیتاں، اچھے نام، ٹوبے دی دھرتی دے اچے سچے نام جناب، ایس ویلے میرے سٹیج دی زینت، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ جناب بہت بہت جی شکریہ، ویلکم، خوش آمدید۔ جناب سٹیج تے جناب ایس ویلے تشریف فرما جناب میاں شہزاد سعید صاحب، آنر محمد فلیکس ٹوبہ ٹیک سنگھ، جناب ارسلان زیب صاحب، ڈی سی او ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم وڑائچ صاحب، جناب اے ایس پی موٹروے پولیس، جناب صغیر صاحب، ڈی ایس پی ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم حسین صاحب، سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب عبدالغفار صاحب، اینٹی کرپشن ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب دے ہمراہ تشریف لے کے آئے نیں جناب شہزاد ادریس گل صاحب، جناب سی ای او اینٹی کرپشن ٹوبہ، جناب حافظ سعید صاحب، سی ای او اینٹی کرپشن ٹوبہ۔ جناب ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ بہارو پھول برساؤ، میرے محبوب آئے ہیں، کوئی ہم سا ہو تو سامنے آئے، مردہ دل کیا خاک چیاں کرتے ہیں۔ جی، کیا بات ہے، کوئی ہم سا ہے تو سامنے آئے۔ جناب ارسلان صاحب، کوئی ہم سا ہے تو سامنے آئے، مردہ دل تو خاک چیاں کرتے ہیں۔ جب بھی ان کی یاد آئی، اپنی گئی جوانی یاد آئی۔ ہاں، آہ نہ کر لبوں کو سی، عشق ہے دل لگی نہیں۔ ہم تو اس بات سے چپ ہیں کہ تماشا نہ بنے، تو سمجھتا ہے ہمیں تم سے گلہ کچھ بھی نہیں۔ نال جناب چوہدری ندیم وڑائچ صاحب، ساڈے وڑائچ برادری دی پگ، جناب ویلکم، جی آیاں نوں، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم، جی آیاں نوں، سجن آون تے اکھیاں ٹھرن۔ ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا۔ ارسلان بھائی تے ہن اسیں بھیتی آں، کیونکہ پیار بہت دیندے آ کبڈی نال۔ جدوں وی سٹیڈیم چ میچ ہوندا نا، بہت پیار دیندے آ، محبت دیندے آ۔ جناب دا شکریہ اور میاں وسیم دا یار اے ایہہ۔ اور جناب بھائی ہن گراؤنڈ کلیئر کر دیو، گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی۔ اور ادھر وسیم صاحب۔ گراؤنڈ کلیئر، مہربانی۔ ارسلان بھائی، کہ سانوں لگدا سی ساڈے گھرے آؤن گے، سانوں لگدا سی ساڈے گھرے آؤن گے، ساڈی کلی چ ضرور پھیرا پاؤن گے۔ اسیں کچا ددھ رکھیا سی کاڑھ کے تے سجن گوانڈھوں مڑ گئے۔ اسیں چادراں وچھاؤندے رہے جھاڑ کے تے سجن گوانڈھوں مڑ گئے۔ بھائی، گراؤنڈ کلیئر کر دیو بھائی بن کے۔ چاند، چاند، 320 شکیل جٹ کبڈی کلب دے جنے پلیئر آ، سٹیج the back side تے اکٹھے ہو جاؤ جی۔ یار، جیہڑے بندے بنا وجہ، بلا پچھے آہ جال دے اندر آ گئے بھرا، بینتی باہر چل جاؤ۔ عمران اشرف آ میرے نال آ، جیہنوں میں کہنا ہوندا کبڈی دا رانجھا، دتا ٹوبے والا۔ حاجی کاشف مشتاق نال بہت وفاداری اے۔ حاجی کاشف مشتاق دی وفاداری تے خوش ہو کے ایہنوں رکشہ وی دتا اے۔ ایہہ بھرا نے بہت قربانیاں دتیاں کھیڈ کبڈی، ٹوبے دی کبڈی لئی۔ سو سمجھ لو کہ اپنے گھر پھوکن والی گل اے۔ دتیا، رب تینوں ایہدا اجر دؤگا، ایہدی عزت دؤگی۔ اور آہ جنے بندے بیٹھے نیں سٹیج تے، آہ جنی عوام آ، ساری تیرے نال آ۔ دتیا، رب تینوں ایہدی چڑھدی کلا وچ رکھو۔ دتا ٹوبے والا کبڈی دا رانجھا۔ وکھری گل اے، ایہدا کوئی اکاؤنٹ ہینگ کر دیندا، کوئی اکاؤنٹ بلاک کر دیندا ٹک ٹاک تے۔ بڑی محنت کر کے وچارا کے لواندا اے۔ پر ایہنوں کھیہ لگ جاندی بعد چ۔ دتیا، کوئی نہیں، اللہ اوہنوں پچھے گا۔ چلو جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کرائیے آپاں۔ اج دا تیسرا میچ 388 دی دھرتی دے اتے، کہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ اتھے وارث کیہنے کی کھٹیا، گل آپو اپنی رشتیاں دی۔ تھوڑی جیہی اک گھٹاؤ جی۔ اتھے وارث کیہنے کی کھٹیا، گل آپو اپنیاں رشتیاں دی۔ پیار پریتاں دی دھرتی آ 388۔ ہاں جی استاد جی۔ پانی دا؟ ٹھیک اے جی۔ ٹیماں لئی پانی بند آ، واٹر بریک یا ہاف ٹائم چ پانی یوز کر سکدے آ۔ اک پوائنٹ جی، اگر پانی پیندا کوئی جاپھی، کوئی ریڈر پھڑیا گیا تے فیر اوہدے خلاف اک پوائنٹ دوجی ٹیم نوں دیواں گے اسیں۔ لو جی، پہلی ریڈ تے آ گیا جی منڈا سبھے عتیق مہر، رشین ٹینک بولدا ہویا دھاوا سبھے، منڈا رائیاں دا بولدا ہویا دھاوا قاسم شورا لگا سیگا، پر پوائنٹ سبھے عتیق مہر 360، بوبکا دی دھرتی، رڑھ سوترے دے کلب دے کیتا پوائنٹ the وادھا۔ 2018-19 دے وچ، 20 دے وچ ایس ریڈر دے وڈے چرچے ہوئے پاکستان دے وچ۔ منڈے نے اٹھدے دھوڑاں پٹیاں۔ ایہہ آ 308 دی دھرتی والا عمر گھوڑا۔ چل وی عمر گھوڑے دا دھاوا سبھے، 8 دی دھرتی آ۔ اوہ منڈا بولدا دھاوا سبھے عمر گھوڑا، کدی سجے کدی کھبے۔ اگے رڑھ سوترے دے چار، چارے تیار۔ میاں چاند، آؤ لگے منڈا رائیاں دا، پر ڈبل ٹچ، پوائنٹ ایس سمیں ہو گیا جی عمر گھوڑے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دا۔ اگلی ریڈ آؤگا جی علی شیر چٹھہ۔ جی، علی شیر چٹھہ۔ جناب ارسلان صاحب، آہ منڈے نے سٹیڈیم والے میچ تے بہت تگڑیاں کبڈیاں پائیاں۔ علی شیر چٹھہ کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار، چٹھیاں دا پت۔ ایدھرلے پاسے کبڈی پا رہیا، چل وی چٹھیا، پا دے کبڈی، کہ کردے ہون سیانے گلاں، کدے وی کٹیے نہ، لوڑ پین توں یاراں توں کدے پاسا پٹیے نہ، گھر والی دا پیر کدے نہ ونڈیے ہوراں نوں، دھیاں بھیناں سب دیاں سانجھیاں، کدے نہ پرکھیے توراں نوں۔ استاد مٹھو جی، آ ویرا ویکھنا جے صدقے۔ آ کاشی سٹھا ٹرائی کردا ہے، لیکن پوائنٹ دھاوی دا، پوائنٹ کبڈر دا۔ ایدھر جناب چوہدری ندیم وڑائچ صاحب، بڑی مہربانی، میرے سٹیج دی زینت، پوری چس، پورا سواد لیندے ہوئے کبڈی دا۔ ایدھرلے پاسے جناب اصغر بھالو، چل وی نوجوانا پا دے کبڈی، پیار دے نال اس منڈے نوں بھالو آکھدے نیں۔ اگے چار جاپھی، ویکھنا پئے گا کیہڑا منڈا ٹرائی کرے گا، کیہڑا دھن دھن کرائے گا۔ اور ساڈا سٹیج وی جناب، ہر مہمان دی اپنی خوشبو، پوری چس سواد لیندے ہوئے جناب بھائی وسیم دی وسل، ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دا، بول علی بھائی دی۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دے کھاتے۔ اگلی ریڈ کیہڑا ہوگا جی؟ آئے گا رشین ٹینک، پاکستان آرمی دا ایہہ رشین ٹینک دا لقب ملیا ایہنوں۔ عتیق مہر 360 والا۔ تھوڑی۔ یار، پچھلی آواز جیہڑی بعد چ ہوندی، آواز گھٹاؤ جی۔ عتیق مہر 360 والا بولدا ٹوبہ، جناب ارسلان شیخ صاحب DCO Toba, جناب ندیم وڑائچ ASP motorway police, جناب صغیر صاحب DSP Toba, پوری ٹھٹھ لے رہے کبڈی دے۔ اسرار شاہرا، عتیق مہر، آؤ ڈھالیا ای سن، آؤ دیکھ شیرا، ٹک ٹک بیت رہیا سماں۔ او ویری نوں ویری they بوہے اگے آ کے ڈھایا۔ او تاڑیاں مارو سارے رل کے اسرار شاہرے لئی۔ پوائنٹ ہیگا جی اسرار شاہرے دے کھاتے۔ جناب ندیم حسین صاحب، سپورٹس ڈپارٹمنٹ ٹوبے والے، جناب عبدالغفار صاحب، اینٹی کرپشن ڈپارٹمنٹ ٹوبہ، جناب شہزاد ادریس گل صاحب، CEO anti corruption Toba, جناب حافظ سعید صاحب، CEO anti corruption Toba, میاں شہزاد سعید صاحب، اونر مہت فلیکس ٹوبہ۔ اودھر وی جپھا، اودھر وی جپھا، جپھے تے جپھا، ٹھا جپھا۔ 188 دی دھرتی تے آ لگی اک ہور جپھا، آئی جپھا، آئی جپھا، آئی جپھا۔ رانا ماجد صاحب، ایہہ سرا کرائی جاندے منڈے، ات کرائی جاندے، کوکے جڑی جاندے آ۔ دھن دھن ہو گئی، دھن دھن ہو گئی بئی فیڈریشن والے۔ پہلے کپ تے، حاجی کاشف صاحب دے پہلے کپ تے پٹاکے پے رہے آ۔ آہ دیکھ لا منڈا علی شیر چٹھہ، چل وی چٹھیا، پا دے کبڈی۔ ایہہ نور ماہی چٹھہ ہویا 284 والے۔ آہ وی منڈا کہندے چٹھہ برادری۔ آہ ویکھنا پئے گا کنی والا منڈا سامنے ہویا، دیکھ لا ٹرائی کردا ہے کاشی سٹھا، لیکن پوائنٹ ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا عمر گھوڑا، چودھری واجد صاحب کمیشن شاپ والے، ایہناں دا چہیتا، ایہہ چاند بائی the اور بائی یاسین ہوناں دا چہیتا، چودھری جاوید جٹ دا پتر کبڈی پا رہیا، پڑھیا لکھیا نوجوان اے اور نت میداناں چ کوکے جڑدا اے۔ ایدھر کنی والا منڈا بگلا بھر گیا، بگلا بھر گیا، گٹ پھڑ گیا، بینی پھڑے دی ٹرائی۔ جناب چودھری ندیم وڑائچ صاحب وارا ویکھنا جے۔ جناب ارسلان صاحب کبڈی ویکھ کے احساناں دے بھیڑ دھکے وجدے ہوئے۔ علی بھائی، پوائنٹ گھوڑے دا ہو گیا۔ پوائنٹ ایس سمیں عمر گھوڑا ایس سمیں پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلا کلب محافظ فریاد اتاری اور دوآ کلب ہیگا جی ڈاکٹر ارشد کبڈی کلب 322 شہزادہ، رانا ماجد شہزادہ۔ ایہہ دوویں کلب ہٹ کر لو جی۔ محافظ فریاد کبڈی کلب 371 گوجرہ اور ڈاکٹر ارشد کبڈی کلب، دوویں کلب ہٹ کر لو۔ عتیق مہر دا قاسم شورا، شورا، شورا چل گیا، پر شورے دا نا منہ تکھا کرن والا ہویا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں عتیق مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں رشین ٹک جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلے تے آ گیا جی ایس سمیں بالو، چل وی بالو چل، چل وی علی بند۔ اک کنی ثاقب گجر، دوئی کنی عاطف گجر، آصف گجر ہوناں دا بھائی، میاں چاند اور عدیل فوجی چار سٹوپر کھڑے آ جی۔ آ لگے فوجی، لائن کراس ہوئی، پوائنٹ ایس سمیں بالو دے کھاتے۔ پوائنٹ جناب 308 دا۔ ایدھر جناب بھائی قاسم شورے ہونی مان کردے تے جناب استاد عثمان کالا جی، استاد مٹھو جی، ایہناں دی ٹیم the point ہو چکیا اے۔ ایدھرلے پاسے آ گیا، دیکھ لا منڈا علی شیر چٹھہ، چل وی چٹھیا، پا دے کبڈی۔ ایدھرلے پاسے چار جاپھی، آہ دیکھ لا شہرا صدقے، شہرا آرمی والا ٹرائی کردا۔ او تیرے نوجواناں، جنے ٹچ اونے جپھے ہوندے۔ استاد مٹھو، بھائی عثمان کالا جی ایویں نہیں مان کردے اس نوجوان تے۔ ایدھر جناب سٹیج تے ساڈے ہار تے شنگار بنے ہوئے جناب میرے سٹیج دی زینت، ساڈے لہندے پنجاب دیاں سوہنیاں صورتاں، ہر جناب دھپ چھاں دے وچ کبڈی نال پیار کرن والے متر جناب ندیم وڑائچ صاحب، بڑی مہربانی۔ میرے سٹیج دی زینت جناب ارسلان صاحب اور نال جناب جنی وی سنگت آئی اے، پوری سنگت دا شکریہ ادا کراں گے۔ کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا۔ جی ست بسم اللہ، جی آیاں نوں۔ تساں پیر سنکھڑے پائے نیں، کی رکھیے سجناں مہرے، اج ورھیاں پچھوں آئے نیں۔ کی رکھیے سجناں مہرے، اج ورھیاں پچھوں آئے نیں۔ جناب ندیم وڑائچ صاحب، ASP motorway police Toba, جناب ارسلان زیب صاحب، DCO Toba ٹیک سنگھ، میاں شہزاد سعید صاحب، جناب صغیر صاحب، DSP Toba, جناب ٹوبے دیاں اوہ شخصیتاں جنہاں دیاں محنتاں اور ایمانداریاں دے نال ٹوبہ اور اک خوش دل خوشحال ضلعیاں دے وچ منیا جاندا ہن پاکستان دے وچ۔ جناب بہت شکریہ ایہناں ساریاں دی محبتاں دا۔ صدقے۔ ایدھرلے پاسے کہندے رائیاں دا پت کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ چل وی ایدھر ویکھنا پئے گا کہ چار ہیرے کھڑے اے۔ ایہہ استاد مٹھو دے چہیتے، ایہہ استاد مٹھو دے چہیتے، استاد عثمان کالے دے شیر کھڑے اے۔ قاسم شورا، 6-7 تریک نوں 308 دے وچ وڈا میلہ سج رہیا، سارے بھائی نوٹ کرو۔ ایدھرلے پاسے کہندے کبڈی پاؤن واسطے عمر گھوڑا، پڑھیا لکھیا نوجوان۔ اور بھائی نوٹ کر لو، ایہہ 308 والا میلہ وی فیڈریشن دے چھتر چھاویں ہونا اے انشاءاللہ۔ ساڈے فیڈریشن دا پہلا میچ ہو رہیا، پہلا ٹورنامنٹ، اور جناب 308 والا جیہڑا کپ اوہ وی فیڈریشن دے چھتر چھاویں ہوئے گا۔ 254 سوہن والا کپ وی فیڈریشن دے چھتر چھاویں ہوئے گا۔ ہارون سلوترا کبڈی کلب گوجرے دے پوائنٹ 6 اور 308 دے پوائنٹ ہیگے 7، 7-6۔ لیکن کہندے نا ندیم صاحب کہ سورج تردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر، وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے بال برابر۔ اکھیاں دا جے چانن مر جے، نیلا پیلا لال برابر۔ مرشد جے نہ راضی ہووے، مجرا ناچ دھمال برابر۔ اتوں اتوں ہسدے پئے نیں، اندروں سب دا حال برابر۔ لو بھائی، میچ شروع کرا دیو، کبڈی پواؤ۔ رانا ماجد، اک منٹ، رانا ماجد صاحب، تہاڈے واسطے آ کہ چلے نہیں کاٹے میاں، کام کیا ہے، تب جا کے زمانے میں کہیں نام کیا ہے۔ دامن کو نہیں چھپ کے داغ لگائے، جو کام کیا ہم نے سرعام کیا ہے۔ رانے ماجد نے جیہڑا کم کیتا، سرعام ای کیتا بھائی، دھک پائی آ پورے علاقے نوں۔ رب سوہنا سلامت رکھے، پورا موڈھا لایا ساڈی فیڈریشن دے نال۔ اور بھائی میچ شروع کراؤ علی بھائی، کبڈی پواؤ جی۔ آ گیا کہندے جناب عمر گھوڑا، ایہہ چودھری جاوید جٹ دا پت کبڈی پا رہیا۔ منڈے دا پنڈ ہے 307۔ چل وی نوجوانا، پا کبڈی۔ اور ایدھر ویکھنا پئے گا، کنی والا منڈا ٹرائی کردا ہویا، دھن دھن ہوندی ہوئی گھوڑا، گھوڑا سیانا کبڈی کھلاڑی۔ آیو تیرے صدقے، پوائنٹ the وادھا۔ وقفہ برائے اذان جی۔ اگلے دوویں کلب یار کٹ کر کے آؤ۔ حافظ فریاد اور ڈاکٹر ارشد کبڈی کلب، دوویں کٹ کر کے آؤ کلب۔ کمنٹری توں بغیر وی اگر سواد ہوندا، تاڑی مار دیا کرو۔ ہاف ٹائم، اگلے کلب یار دوویں، رانا ماجد اپنا کلب لے کے آؤ جی، ڈاکٹر ارشد کبڈی کلب اور حافظ فریاد عطاری۔ حافظ میاں ابو بکر صاحب 197 مرید والے والے اگر آئے نیں تے میرے نال رابطہ کرو۔ حافظ میاں ابو بکر صاحب 197 مرید والے والے۔ ریڈی جی۔ لو کبڈی پا رہیا کہندے کھیڈ میدان دے وچ عمر گھوڑا۔ چل وی گھوڑیا پا دے کبڈی۔ کھیڈ میدان دے وچ باجتراں کھلاریاں ہوئیاں باہاں۔ ایدھر صدقے۔ اوہنے کہیا چارے جنے لگ گئے جے مینوں۔ جی کمانڈو صاحب دی وسل دسے گی پوائنٹ ریڈر دا ہووے گا جاں کہ جاپھی دا۔ Don't touch me, point Dhabi the. Point جناب عثمان کالا جی، استاد مٹھو ہوناں دی اکیڈمی چ اک ودھیا انکڑے دا وادھا۔ نا بیٹا نا۔ لو ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے نوجوان بالکل تیار بر تیار علی شیر چٹھا۔ ایہہ چٹھیاں دا پت کھیڈ میدان دے وچ کبڈی پا رہیا۔ ایدھر ویکھنا پئے گا قاسم شورا، قاسم شورا۔ ٹرائی پوری کیتی اے، ہلکی جیہی سٹ محسوس کیتی نوجوان نے۔ ماواں دے بلی پت جو گراؤنڈ دے وچ دھن دھن کروا رہے، بہہ جا بہہ جا کرا رہے آ۔ پوائنٹ ہو گیا جناب قاسم شورے دے کھاتے۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں، مہربانی نوٹ کرو جی، اگلے میچ واسطے دونوں ٹیماں، میچ ختم ہون توں پہلاں دونوں ٹیماں لاگے لگو جی، مہربانی۔ چوہدری وحید عالم سرویا جٹ جی، بڑی مہربانی۔ احمد جٹ صاحب، حافظ فریاد عطاری کبڈی کلب، گوجرہ ورسز 322 شہزادہ۔ رانا ماجد صاحب مہربانی، ٹیم ریڈی کرا کے لیاؤ جی۔ جی کبڈی پا رہیا بھالو، چل وی بھالو پا کبڈی۔ ایدھر ویکھنا پئے گا، نوجوان نے کھچ پٹن دی ٹرائی کیتی اے، منڈے نے اپنے آپ نوں کلیئر کیتا اور ودھیا انکڑے دا کیتا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا جناب دھابی دے کھاتے۔ لو اگلی کبڈی، چل وی نوجوانا پا دے کبڈی۔ اگے چار جاپھی، ویکھنا پئے گا جناب ارسلان صاحب وارا ویکھ کے۔ ایدھر جناب چوہدری ندیم وڑائچ صاحب، کبڈی ویکھنی جے کہ مجبور نوں مجبور دیاں مجبوریاں نے ماریا تے رانجھے نوں ہیر دیاں چوریاں نے ماریا۔ ایدھر دیکھنا پئے گا، فوجی سامنے ہویا، دھن دھن کرواؤندا ہویا، صدقے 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 صدقے، ڈھاہ کے اتے بہہ گیا جداں مجھ نوں مسالہ دئی دا۔ دو پھل ککراں دے، رب سوہنے میل دتا، ہن کدے وی نہ وچھڑاں گے۔ لمبے بال بلوچاں دے، سانوں برباد کر چھڈیا، آکھے لگ کے لوکاں دے۔ بلے بلے کروا گیا کھیڈ میدان دے وچ منڈا۔ ایدھرلے پاسے کہندے ایہہ چوہدری جاوید جٹ دا پت۔ چل وی نوجوانا پا دے کبڈی۔ عمر گھوڑا جٹ، جٹاں دا پت، چل وی جٹا قائم ہو جا۔ ایدھر کنی والا منڈا سامنے گیا، کھچ پٹی، لک دوالے باہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ ایدھروں جپھا تے اودھروں وی جپھا۔ ایہہ ہارون دے ببر شیر، استاد ہارون دے ببر شیر بہہ جا بہہ جا کرواؤندے ہوئے کھیڈ میدان دے وچ۔ ایدھر رائیاں دا منڈا، چل وی مہرا پا دے کبڈی۔ عتیق مہر، محکمہ پاکستان آرمی، حاجی کاشف مشتاق صاحب وارا ویکھنا جے۔ ایدھرلے پاسے آہ منڈا کنی والا دیکھ رہیا، کھچ پٹی اے اور کاشی سٹھا نے ٹرائی کیتی، پوائنٹ ریڈر the, point ہو گیا کبڈر دے کھاتے۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں مہربانی ریڈی جی۔ جی کبڈی پاؤن واسطے کہندے بھالو کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ پہلے 4 سیکنڈاں دے وچ نوجوان نے ٹچ مار کے اور پوائنٹ the کیتا وادھا۔ نچ نچ ویر ویر کبڈیاں پاؤندا ہویا ایدھرلے پاسے آ گیا نوجوان کھیڈ میدان دے وچ وارا کرن واسطے۔ اگے چار جاپھی، ویکھنا پئے گا کیہڑا نوجوان ٹرائی کرے گا، کیہڑا دھن دھن کرائے گا کہ سجنا جے توں ہاسے دتے۔ میاں شروع صاحب، کہ سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تاں گل ہی کیتی، توں تاں کھول خلاصے دتے۔ آہ منڈا دیکھ رہیا اشارہ، فیر ٹرائی کیتی اور پوائنٹ the کردا ہویا وادھا۔ میاں شراز ستار صاحب دی محبت، ایہناں دا پیار، ایہناں دی جو تعاون ہمیشہ ہر ٹورنامنٹ دے نال ہوندا۔ ایدھرلے پاسے فیر منڈا دیکھ رہیا، گٹ پھڑدا ہویا، قینچی ماردا ہویا کہ سپنے وچ مینوں ماہی ملیا، گل وچ پا لئیاں باہاں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ دیکھ رہیا منڈے نے بھائی جی کڑماں والی جپھی پائی ہوئی اور بہہ جا ماحول بناؤندا ہویا کھیڈ میدان دے وچ اور ویکھنا پئے گا اور بھائی گامی ہوناں دی وسل دسدی ہوئی پوائنٹ جاپھی دا۔ لو ایدھرلے پاسے آہ منڈا رائیاں دا اے۔ دوجے پاسے دیکھ رہیا شارا، ٹرائی کردا ہویا شارا آرمی والا۔ ساہمنے ہویا ٹاپ the جاپھی، لیکن ریڈر وی کسے توں گھٹ نہیں۔ آہ دیکھ رہیا منڈے نے ڈھاہ کے پوری ٹرائی کیتی، لیکن پوائنٹ ریڈر دا، پوائنٹ دھاوی دا اے۔ جی، اس میچ توں بعد دوسرے راؤنڈ دے میچاں چ ڈراز ہون گے، جتیاں ٹیماں ایتھے رہن گیاں۔ جنہاں ٹیماں دے اج دے میچ ہون گے، ٹیماں ایتھے رہن گیاں، دوسریاں ٹیماں جا سکدیاں۔ لو ایدھرلے پاسے منڈا دیکھ رہیا، کنجی ماردا ہویا، ٹرائی کردا ہویا۔ جناب چودھری محمد کالو صاحب یو کے والے ساڈے بگ سپانسر، انشاءاللہ ساڈے ایہہ وی مکھ مہمان ہون گے، ساڈے پردھان ہون گے۔ اور ایدھر جناب سٹیج تے بیٹھے تمام مہماناں دا، تمام دوستاں دا شکریہ ادا کراں گے۔ حاجی کاشف مشتاق صاحب، ساڈے سرپرست اعلیٰ فیڈریشن دے ٹوبہ، ایہناں دا شکریہ، ایہناں دی طرفوں آؤن والے تمام مہماناں دا جو کبڈی دے نال پیار کر رہے نیں، آؤن والے تمام دوستاں دا شکریہ، مہربانی جی۔ چھوڑو، چھوڑو، کیا کر رہے ہو؟ ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا 308 دا۔ اور نمبر سانجھے کر دیو بھائی، نمبر سانجھے۔ جی، ہارون کبڈی کلب دے پوائنٹ 21 اور 308 دے پوائنٹ ہے 29۔ میچ مک گیا کہ واٹر بریک؟ میچ کلیئر ہو چکیا اے، اس میچ توں جیتو ٹیم ہو چکی اے جناب 308، 29 پوائنٹ، بھائی ہارون دی ٹیم دے 21 پوائنٹ۔ اگلے میچ واسطے ٹیماں نوٹ کر لو، تہاڈا ٹائم شروع ہو گیا۔ ٹائم شروع ہو گیا جناب، 9 وج کے 5 منٹ ہو گئے آ۔ آہ دونوں ٹیماں باہر آ جاؤ جی۔ جتیاں ٹیماں وی اور جنہاں دے میچ نہیں ہوئے، سارے ٹیماں دے اک اک نمائندہ مہربانی گراؤنڈ تے تشریف لیاؤ جی۔ ٹیماں دا اک اک نمائندہ مہربانی سٹیج دے سامنے تشریف لیاؤ جی۔ دوسرے میچ دے راؤنڈ دے جیہڑے میچ ہون گے، اوہناں دیاں ٹائیاں پین گیاں۔ اک اک مہربانی کوچ، اک اک نمائندہ رابطہ کرو جی۔ وڈے مانی دا بھتیجا جی تنزیل موٹر سائیکل سٹینڈ کول پہنچ جلدی جلدی۔ لے بئی ایہہ میچ دا چند فیصلہ ہو گیا۔ اگلیاں ٹیماں جیہڑیاں جی، رانا ماجد شہزادہ، 322 جیمبے شہزادہ ڈاکٹر رشید کبڈی کلب لے کے گراؤنڈ چ آؤگا۔ دوئے پاسے حافظ فریاد عطاری، 371 گوجرے توں ایہہ کلب کھیڈن گے جی۔ ایہہ فیصلہ ہوؤگا ہی اے ایہہ ٹیماں وچالے۔ اس توں اگلا میچ جیہڑا نا کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہوندے آں، کہ جد کوئی چن ہوندا نا چن، اوہدی روشنی ویکھ کے پتا لگ جاندا کہ چن چڑھیا۔ اور اک ایسا دیوا، ایسا چن چڑھیا ٹوبے دی دھرتی تے، ایہدی روشنی لہندی دنیا تک رہوگی، جیہدا ناں لہندی دنیا تک رہوگا۔ جیہڑا ناں بندا نا چنگے کماں تے، سپورٹس نواں لاہور والے، جیہڑے چنگے کم چ ناں ہوندا، اوہ کدے نہیں مٹ سکدا۔ شکیل جٹ شہید اک ناں ہی ایسا جیہڑا لوکاں دے دلاں چ وس گیا۔ ایہہ کڈھنا ساڈے وس چ ہے نہیں کہ اسیں اوہنوں بھل جائیے۔ لہندی دنیا تک شکیل جٹ شہید دا ناں رہنا اے۔ اوہدے ماپیاں دا کلیجہ، اوہناں ماپیاں دا من جیہڑا نی، باپو جی تے اوہدے ساتھوں وکھ ہو گئے آ کجھ دن پہلاں۔ اوہدی بیبے، اوہدے پنڈ دا من خوش ہوندا اے، چاہے ساتھوں وکھ ہویا۔ اک سلگ سپوت اس دھرتی توں ہویا 320 دے۔ اوہناں دا کلب آؤگا جی شکیل جٹ کبڈی کلب، دوئے پاسے کلب آئے گا جی عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ ایہہ کلب ہون گے جی، میچ ہوؤگا۔ شکیل جٹ شہید، میں اگلے دن گل کیتی سیگی، استاد ذوالفقار جٹ وی بیٹھے نیں، استاد راشد جٹ میرے نال، شکیل جٹ دے استاد محترم۔ اک میچ تاں ایہناں نے اسیں کرایا نا جیہڑا 320 دے وچ، اک کجھ دن پہلاں، اک فیر میچ شکیل جٹ دے ناں دا بہت جلد ٹوبھے دی دھرتی تے آ رہیا۔ سو اوہناں پروموٹراں دا میں دلوں دھن واد کردا۔ سپورٹس نواں لاہور، چوہدری سلمان فیاض وڑائچ، حاجی شاہد صاحب سعودیہ، اور جناب بہت زیادہ پروموٹر جیہڑے جڑے ساڈے نال، سارے پروموٹراں دا شکریہ جنہاں شکیل جٹ دی شردھانجلی لئی اک کپ کراؤن دے وچ ساڈے نال سانجھ کرن گے۔ تاں ذوالفقار جٹ، استاد راشد جٹ ہوراں دیاں محبتاں پریتاں۔ اگلیاں ٹیماں آؤ جی، اگلے کلب دوویں کھیڈ کر کے گراؤنڈ چ آؤ۔ ہن سراں دا بادشاہ، ہاں، آ گیا، آ گیا۔ کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہونے آں۔ کہ پہلاں گل ہور سی، ہن گل ہور اے۔ ہو تہاڈا تاں کلا ٹائم چلیا، او ساڈا چلنا دور اے۔ رانا ماجد، ایہناں دا تاں کلا ٹائم چلیا، او ساڈا چلنا دور اے۔ دور چلدا سی، چل رہیا، چلدا رہوگا رانے ماجد دا۔ گڑھ رشید کبڈی کلب، عاطف یعقوب چیمہ، مستنصر باجوہ، فاروق راجہ، رانا سہیل، 322 چیمے شہزادہ اوہناں دا کلب گراؤنڈ دے وچ آ گیا جی۔ ڈاکٹر محمد ارشد کبڈی کلب 322 چیمے شہزادہ all time champion club ground وچ پج گیا۔ حافظ فریاد عطاری جی کلب لے کے آؤ، حافظ فریاد عطاری جی کلب لے کے آؤ۔ حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولر ٹوبہ ٹیک سنگھ، ملک محمد اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی ٹوبہ ٹیک سنگھ جناب تشریف لے کے آؤن گے جی۔ حافظ فریاد جی آؤ، اور ٹیماں جو جیتو ٹیماں نیں نا، آ کے ساڈی کمیٹی نال رابطہ کرو گراؤنڈ دے وچ۔ آزاد کبڈی کلب اور پچھلے جیہڑیاں ٹیماں جیتو نیں، آؤ جی گراؤنڈ دے وچ آ کے رابطہ کرو ساڈی ٹورنامنٹ کمیٹی دے نال۔ حافظ فریاد عطاری جی کلب لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ حاجی قاسم مشتاق ہوراں دے اگلے۔ تاں ذوالفقار جی آؤ، ساڈے اگلے مہمان گرامی تشریف لے کے آ رہے جناب حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولرز ٹوبہ ٹیک سنگھ، ملک محمد اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی ٹوبہ ٹیک سنگھ جناب تشریف لے کے آ رہے آ جناب گراؤنڈ دے وچ۔ آؤ جی، ٹیماں دے ناراض وی ہون گے۔ 320 ذوالفقار جی آ گئے نیں، 245 تلونڈی عتیق ورک بھرا وی آ جائے گراؤنڈ دے وچ اگر آواز سرائی دے رہی اے۔ اور استاد فرخ ریاض کالو جی، تسیں وی اپنا نمائندہ بھیجو۔ 308 والے وی گراؤنڈ دے وچ نیں اور 664 وڈا۔ اور علی بھائی، حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولر ٹوبہ، اور جناب رانا عمر عزیز صاحب دے چاچا جی تشریف لے کے آ رہے جناب۔ ویلکم جی آیاں نوں، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم جی آیاں نوں۔ اور ایہناں دے نال نال ملک محمد اسلم صاحب جناب، پوری سنگت نوں ویلکم تے جی آیاں نوں، ویلکم جی آیاں نوں۔ بھائی ماجد، ایدھر پروہنے آ گئے نیں جناب، بسم اللہ جی جناب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے، کھلیاں باہاں سواگت کیتا جا رہیا اپنے پروہنیاں دا۔ جناب حاجی کاشف مشتاق ہوراں ولوں، جناب حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولرز ٹوبہ ٹیک سنگھ، ملک محمد اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی والے جناب، بسم اللہ، ست بسم اللہ، جی آیاں جناب، بہت بہت شکریہ جناب۔ ڈھول باجیاں دی ٹھاپ دے نال کہ رنگلا پنجاب یار ہور سجدا، منڈے پاؤندے کوڈیاں تے ڈھول وجدا، رنگلا پنجاب یار ہور سجدا۔ رنگلے پنجاب دے رنگلے پروہنے جناب ملک محمد اسلم صاحب، حاجی محمد رضوان صاحب، الرشید جیولرز ٹوبہ ٹیک سنگھ، ملک محمد اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی ٹوبہ ٹیک سنگھ، جناب حاجی کاشف نال بھراواں توں ودھ کے یاریاں، پھٹے تے گنڈھے کل ورگیاں یاریاں، کہ سانوں فخر دوستی تے ساڈی ہون یاری دے چرچے، راجا کھیلاں سو رب دی، سچے یار نہیں جاندے پرکھے۔ راجا کھیلیا، سونہہ رب دی، سچے یار نہیں جاندے پرکھے۔ ایدھر پی ٹی عبدالمجید صاحب، پی ٹی صاحب تہاڈا بہت بہت شکریہ۔ پی ٹی عبدالمجید صاحب ٹوبے والے جناب، میرے سٹیج دی زینت پی ٹی عبدالمجید صاحب جناب، بہت بہت شکریہ۔ ایدھر ساڈے مکھ پردھان جناب حاجی محمد رضوان صاحب، ملک محمد اسلم صاحب جناب، میرے سٹیج دی زینت جناب، بہت شکریہ۔ او بسم اللہ، چن جیہا گجر، اک اچھی شخصیت جناب۔ بھائی، ٹیم آن لگی ہن، اودھر ڈھول بند کرو۔ انعام لے لو۔ حاجی صاحب، اودھر جائو۔ ڈھول والے بس بئی، اپنا انعام لے لو۔ لے میں کہندا ہوندا کہ جیہڑا کھڈاری ہوندا نا، جیہڑا کھڈاری ہوندا، اپنے علاقے دے لئی اک فخر دی گل، اک شان ہوندی اے۔ اور جیہڑا کھڈاری وکھو وکھ کنٹریاں چ کھیڈیا ہووے، جیہنے گرو نال سالاں توں وفاداری کیتی ہووے، اونج دے کھڈاری دھرتی تے گھٹ ہوندے نیں۔ اوہ منڈا آ گیا جیہڑا کینیڈا کھیڈیا، ملیشیا کھیڈیا، وکھ وکھ کنٹریاں چ کھیڈیا۔ اک واری تاڑیاں مارو، عمر گجر 85 والا، تاڑیاں نال ویلکم کرو اپنے ببر شیر دا۔ ایہہ سپر سٹار 85 دی دھرتی توں اٹھ کے دنیا دے دلاں تے راج کیتا۔ عمر گجر 85 والا اپنے گرو حافظ فریاد عطاری دے نال نال۔ سو ویلکم، ست بسم اللہ جی آیاں نال۔ حافظ فریاد دا کلب وی گراؤنڈ چ آ گیا جی۔ حافظ فریاد عطاری دا کلب وی گراؤنڈ دے وچ آ گیا۔ عمر گجر انٹرنیشنل کبڈی کھڈاری، نال نال حافظ فریاد عطاری جناب، ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ حافظ فریاد کبڈی کلب 371، سارے کلب دا سواگت اے جی۔ اج 388 دی ایس دھرتی دے اتے سورمے آ گیا جی۔ 371 گوجرے دے شہباز گجر، سیس کالو والا جنید، باسط گجر، خرم کلو دا ناں آ گیا جی۔ حافظ فریاد عطاری دا کلب گراؤنڈ چ پج گیا۔ نال ہی اپنا جیہڑی ایہہ ٹیماں گراؤنڈ دے وچ میچ آپاں شروع کرائیے۔ ایدھر میرے سٹیج دی زینت جناب گولڈن، جے کہندے آ نا کہ اک تاں سنیارا کوچ اے، تاں ہن دوئے سنیارے وی آ کے بہہ گئے آ۔ جناب بہت بہت شکریہ، ویلکم جناب۔ جناب حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولرز، ٹوبہ ٹیک سنگھ، ملک محمد اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی والے، جناب ملک رشید صاحب، حاجی رضوان صاحب، میں کہندا ہوندا جیہڑی ہیرے دی جیہڑی پہچان ہوندی سنیارے نوں ہوندی اے۔ بالکل گل ٹھیک اے۔ پہچان نہیں سکدا ہیگا۔ علی بھائی، کبڈی دی پہچان وی نا دنا ہی بندہ کر سکدا کہ کیہڑی کھیڈ کھیڈی جا رہی اے۔ ہاں، ایہہ ساری بندے دے وس چ کبڈی سمجھنی ہے نہیں، ایہدے چ پیسہ لانا ہر بندے دا کم نہیں ہیگا۔ اک گل ہور علی تہانوں دساں، رانا عمر عزیز صاحب ساڈے رشید جیولر دے اونر اے اور جناب ایہہ فٹ بال نوں پروموٹ کر رہے آ اور ایہناں دے چاچا جی جناب ایہہ ساڈی کبڈی نوں پروموٹ کر رہے آ۔ جناب دا شکریہ، بڑی مہربانی جو میرے سٹیج دی زینت بنے، ہر دھپ چھاں دے وچ جناب گراؤنڈاں نال پیار کردے آ۔ جناب دا شکریہ، بڑی مہربانی۔ حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولر ٹوبہ، اور ایہناں دے نال جناب ملک اسلم صاحب، بڑی مہربانی، ویلکم جی آیاں نوں۔ ساڈے مکھ مہمان بنے۔ بھائی ہن گراؤنڈ کلیئر کر دئیے آپاں، گراؤنڈ کلیئر کر دئیے، مہربانی۔ ارے ایدھر میرا بھرا عمر گجر 85 والا، سو ویلکم میری جان، ست بسم اللہ، دھن بھاگ۔ لے وی ٹیماں گراؤنڈ وچ پج گئیاں۔ اج دا چوتھا میچ، ٹوبہ کبڈی فیڈریشن دا چوتھا میچ جو کھیڈیا جا رہیا اے 388 دی ایس دھرتی دے اتے۔ جناب بہت بہت شکریہ جناب میرے آؤن والے سارے پروہنیاں دا۔ جناب حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولرز، ٹوبہ ٹیک سنگھ، جناب دے ہمراہ ملک محمد اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی، ٹوبہ ٹیک سنگھ، جناب بہت بہت شکریہ۔ اور میرے سٹیج دی زینت جناب صغیر صاحب، ڈی ایس پی ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم وڑائچ صاحب، اے ایس پی موٹروے پولیس والے، جناب ارسلان زیب صاحب، ڈی سی او ٹوبہ ٹیک سنگھ، جناب دے ہمراہ جناب عبدالغفار صاحب، اینٹی کرپشن ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، جناب ندیم حسین صاحب، سپورٹس ڈپارٹمنٹ ٹوبہ ٹیک سنگھ، شہزاد ادریس گل صاحب اور حافظ سعید صاحب، جناب سی ای او اینٹی کرپشن ٹوبہ ٹیک سنگھ اور اونر مہت فلیکس، فلیکس دی دنیا دے وچ اک بہت وڈا ناں میاں شہزاد سعید۔ ایہہ میاں شہزاد صاحب، اللہ پاک تہانوں تندرستی والی، مان والی، شان شوکت والی زندگی دیوے۔ یاراں نال کھڑنا کہ سجناں توں سر نوں وارنا، تاں ویراں توں وارنی جان۔ میاں شہزاد صاحب تہاڈے کولوں کوئی سکھے۔ اور جناب ملک محمد اسلم صاحب ولوں جناب ساڈے لئی انعام پجیا۔ میں اگے کہیا کہ سنیارے ہی ہیریاں شیراں دی پہچان کر سکدے، ہر بندے چ وس چ کتھے ہوندا۔ جناب ملک اسلم صاحب، کہ کھنگھر ذہن گلاب نہیں ہوندے، تہاڈے لئی شعر آ جی ایہہ، کہ کھنگھر ذہن گلاب نہیں ہوندے، شوہدے لوک نواب نہیں ہوندے، کاہدیاں بہہ کے گنتیاں کریے، یاراں نال حساب نہیں ہوندے، ایہہ یاراں نال حساب نہیں ہوندے۔ اور میاں شہزاد سعید صاحب، تہاڈے لئی، میاں شہزاد صاحب ہے کیہڑے آ؟ تھوڑا اچھا، پتہ ہے نہیں تینوں، ہیں؟ میاں شہزاد صاحب، میں تاں ویہنا ناں ہی سن، ہاں، جیہڑا دتے دا یار آ، فیر اوہ تہانوں پتہ ہی اے۔ میاں صاحب، تہاڈے لئی، دتے دی تہاڈے دی یاری تے میں شعر پڑھن لگا۔ ہاں، دتے ٹوبے والے، کہ جیہنوں نال ٹرایا اج تائیں، آ مار منافق نکلے، کہ جیہنوں نال ٹرایا اج تائیں، آ مار منافق نکلے، ہر غلطی تے میں معاف کیتا، ہر وار منافق نکلے، کچ وانگ سجن ٹٹ گئے نیں، ساڈے پیار منافق نکلے۔ ہر کوئی زور زماندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال ہے چڑھ جاندا۔ راجے کھیلے واہ کلکاری، گیت کلماں گھڑ جاندا۔ راجے کھیلے واہ کلکاری، گیت کلماں گھڑ جاندا۔ اور جناب رانا ماجد تیرے لئی، رانا ماجد تیرے لئی، کہ محنتاں کیتیاں منتاں نہیں، کہ محنتاں کیتیاں منتاں نہیں، تاہیوں کسے گل دی چنتا نہیں۔ سوچ اسمانوں وڈی اے، باقی گل رب تے چھڈی اے، باقی گل رب تے چھڈی اے۔ کہ راتاں نوں نہیں سوندے جنہاں دنے اگ لاؤنی آ، اوہ ڈردے نہیں ہوندے جنہاں دنیا ڈراؤنی آ۔ کئی واری اکھاں اتے بنھ پٹیاں، دھاگے سوئی والے نکے توں لنگھاؤنے پیندے آ۔ ایویں لوکی رہندے چنگے دن اڈیکدے، دن چنگے آؤندے نہیں لیاؤنے پیندے آ، دن چنگے آؤندے نہیں لیاؤنے پیندے آ۔ حاجی کاشف مشتاق صاحب دی ساری کمیٹی نوں میرے ولوں دلوں سلام آ۔ 388 دی اس مہان دھرتی دے اتے کبڈی دا یدھ کرایا کہ امبراں تے تاریاں توں ودھ روشنائی ہے، جثیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ پارس ہوئی ہے بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکارن والے مچ گئی دہائی ہے، پے گئیاں پکارن والے مچ گئی دہائی ہے۔ رمضان کمانڈو 319 ساڈے آفیشل، غلام محمد گامی، کہ راتاں نوں نہیں سوندے جنہاں دنے اگ لاؤنی ہے۔ ایہہ گامی تاں مہینہ مہینہ نہیں سوندا ہیگا۔ سر غلام محمد گامی جی، لو you, ست بسم اللہ جی۔ لو پہلی کبڈی، پہلا وارا۔ چل وی نوجوانا، پا دے کبڈی، او تیرے صدقے۔ ایدھر رانا تے ایدھر دوجے پاسے منڈا اڑدیاں سٹن والا علی، علی سلطان بالا، صدقے بالیا۔ اس منڈے نے ایتھے 251 دے وچ وی دھن دھن کرائی ہے فلڈ لائٹ ٹورنامنٹ دے وچ۔ اج وی بلے بلے کروا رہیا۔ ایدھر رانا ماجد سنیارے کوچ دا شیر۔ چل وی نوجوانا، پا دے کبڈی۔ آ رائیاں دا منڈا شان مہر کبڈی پا رہیا۔ بہت دیر بعد گراؤنڈاں نال جڑیا، پر جڑ کے منڈے نے ات کرائی ہے، سرا ہی کرایا، سرا ہی کرایا۔ واسط گجر، دیکھ رہا گجر نے ٹرائی کیتی، پوائنٹ ریڈر دا۔ آ جناب حاجی محمد رضوان صاحب، نیو عرشی جیولر ٹوبہ، اور ایہناں دے نال جناب ملک اسلم صاحب، دوناں ولوں جناب ساڈے دوواں بلاریاں واسطے حوصلہ افزائی، مان آیا، محبت آئی، محبت دا شکریہ۔ اج شانی گھوڑا دوئے پاسے بولدا ہے داوا ایس ویلے۔ شانی گھوڑا نویں لاہور والا۔ چل وی ٹچ کنے ماردا۔ او لگا ای رانا عبداللہ۔ رانا عبداللہ لگا لائن کراس، پوائنٹ کہندا جی ایہہ شانی گھوڑا پوائنٹ the وادھا کردا ہویا جی اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی میری گجر، رانے ماجد دا چیلا، فاروق راجے دا پیر بھائی، آتف یعقوب چیمہ بیلجیم، اوہدا کھڈاری مستنصر باجوہ، رانا سہیل، اوہناں دا کھڈاری ایس ویلے بولدا ہے داوا ایس ویلے دھرتی دے اتے۔ او لگے ایس ویلے وچالے نکل گئے اسیس کالو جٹ، 357 کالو دی والا جٹ۔ چل جٹا، حوصلہ کر کے پتریا سانگ سنگھاں توں پھڑ کے۔ پر دوئے پاسے میری گجر پوائنٹ the وادھا کردا ہویا کہ باپو دا ہے ناں چلدا، پت دی ہے چرچ بئی۔ اج دا باپو حافظ فریاد، ایہہ اوہدا پت کہندے آ سبے فرقان عطاری جٹ پوائنٹ the وادھا کردا ہویا کہ باپو جی نے سیوا کیتی رج کبڈی دی تے پت نوں دنیا سلام کردی۔ آ سجادے والا عبدالقدوس بولدا ہویا دھاوا سبے۔ ڈاکٹر ارشد کبڈی کلب، پی ٹی عبدالمجید صاحب، تہاڈے شیر دے کلب کھیڈ رہیا ہے۔ ایہہ کہندے آ کہ ستویں اٹھویں چ رانے ماجد نوں پی ٹی عبدالمجید کھڈاندا۔ کردا رہیا تے اج وی رانے ماجد دے نال ہر دھپ چھاں چ۔ پیری عبدالمجید صاحب، تہاڈیاں محبتاں نوں سلام، وفاداری سلام آ جی۔ چل وی، آ گیا دیکھ رہیا رانا زین اور دیکھ رہیا بلے بلے کرواؤن واسطے نوجوان راجپوتاں دا پت کھیڈ میدان دے وچ اور دیکھ رہیا دھن دھن کروا رہیا۔ اگے چار انمول ہیرے کنی والا منڈا دیکھ رہیا رفاقت، رفاقت گجر نے ٹرائی کیتی ہے، لیکن پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا جناب دھابی دے کھاتے۔ حافظ فریاد عطاری صاحب مان کردے بئی ایہناں نوجواناں تے۔ ایدھر کبڈی پاؤن واسطے شان چیئرمین کہ اک وی نام ہویا۔ ایدھرلے پاسے دیکھ رہیا دھن دھن کرواؤن واسطے منڈا رائیاں دا۔ چل وی نوجواناں، پا دے کبڈی۔ اگے چار انمولے ہیرے اور عزیز کالو ورگے اور سٹار کبڈی کھلاڑی۔ 2 نمبر توں منڈا ٹرائی کردا ہویا۔ اکو طرح دے قد کاٹھ کہ بھیڑ پے گیا سانھاں دا، کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا۔ پنجاب پولیس والا لگا سیگا شہباز گجر، پر پوائنٹ ایس سمیں شان مہر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آ گیا جی دوئے پاسے بابر باجوہ، منڈا باجوہ دا بولدا ہویا ایس سمیں۔ اگے چانس توں اپر کھڑے آ رانے ماجد شہزادے دے۔ ٹکر کدھر ہوندی اے؟ او لگا ای عبداللہ راجپوت، بابر باجوہ۔ چل رانیا ڈک لئیاں راہاں، باجوے دیاں راہاں ڈکیاں رانے نے۔ اور پوائنٹ دیکھدے آں کیہدے کھاتے جڑدا ایہہ۔ چل، چل، چل۔ پوائنٹ باجوے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی حافظ فریاد عطاری کبڈی کلب 371 دی دھرتی دے کھاتے۔ آ گیا جی میری گجر دوئے پاسے آ گیا کہ سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے جد وی ناں کبڈی دا۔ تے 388 والا کپ ایہہ گل پیا دسدا اے۔ ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا، سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے۔ آ دیکھ رہیا ڈبل ٹچ، پوائنٹ ایس سمیں ہو گیا جی میری گجر رانے ماجد دی ٹیم دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ اگے نکا بھائی کھیڈ کے گیا ظلماں ولوں، وڈے ویر نے حافظ فریاد ولوں بولیا دھاوا ایس سمیں خرم کلو جٹ، پر ٹائم آؤٹ رانے ماجد ولوں جیہڑا ایس سمیں لیا گیا۔ رانا ماجد شاہ دے ولوں ٹائم آؤٹ دی منگ کیتی گئی ہے جی گراؤنڈ دے وچ۔ نال ہی اگلے کلب جیہڑے ہے، عتیق ورک کبڈی کلب اور شکیل جٹ کبڈی کلب۔ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، شکیل جٹ کبڈی کلب 320، ایہہ وی ریڈی ہو کے گراؤنڈاں نوں آ جاؤ۔ میرے سٹیج دی سینا جناب حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولرز، ٹوبہ ٹیک سنگھ، حاجی قاسم مشتاق نال بھراواں ورگیاں یاریاں نبھاؤن لئی پجے آ۔ ملک محمد اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی، ٹوبہ ٹیک سنگھ، جناب آمد دا ستکار دا شکریہ جی۔ اور دوئے پاسے جناب میرے جیہڑے جناب افسر صاحبان میرے سٹیج دی زینت میاں شجاعت سعید صاحب دے سدے توں تشریف لے کے آئے نیں، ساریاں دا ڈھیروں دلوں ست بسم اللہ۔ حاجی عبدالحفیظ ٹھیکیدار صاحب جناب ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں میرے سٹیج دی زینت۔ نال ہی جی ایہہ جیہڑا میچ ہے، کوئی میچ جیہڑا پروٹیسٹ جیہا ایس سمیں گراؤنڈ دے وچ کوئی معاملہ چل رہیا ہے۔ اور اگلے میچ واسطے وی ٹیماں ریڈی رہن۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں اگے بینتی ہے، مہربانی، ریڈی جی۔ اوکے جی، اوکے۔ شکریہ۔ پوائنٹ ہو گیا جی فرقان چٹھہ، فراد تاری دا پت جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آ گیا جی ایس ویلے شان مہر سجادے والا، شان مہر سجادے والا۔ باہلی کبڈی آ منڈے دے پنڈے دے وچ، سریر وچ کبڈی رچی ہوئی اے۔ ایہہ آ سجادے والا شان مہر۔ جی، شان مہر۔ چل وی نوجوانا، پا کبڈی، صدقے، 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 صدقے۔ دیکھنا منڈا سامنے ہویا اور میاں احسن جاوید صاحب، ویلکم جی آیاں نوں جناب، کھلیاں باہاں، خدمت welcome. 320 دے جنے وی کھلاڑی بھائی سٹیج the back side تے آ جاؤ۔ مٹھو رندھاوا صاحب، ویلکم جی آیاں نوں، بڑی مہربانی۔ دوواں بلانیاں واسطے 1-1 ہزار روپیہ حوصلہ افزائی جناب، ویلکم جی آیاں نوں۔ لو ایدھرلے پاسے، ایدھرلے پاسے گجر ویر گیا، رفاقت گجر، طوطا گجر۔ دیکھ رہیا دھن دھن کرواؤندا ہے منڈا گجراں دا، رانے ماجد دا شیر۔ اور دیکھ رہیا کہ بھجدا نہ بھجن دیندا، پیر نہیں پونجھے لگن دیندا، جنے ٹچ اونے ای جپھے۔ تاڑی مار دو گجر واسطے، ٹکا کے، ٹکا کے تاڑاں آؤندے ہو بھائی جی۔ ایدھر دیکھ رہیا بلے بلے کروا کے منڈا، پوائنٹ جاپھی دا۔ منصور 409 والا اپنی ٹیم نال رابطہ کرے یار جلدی جلدی۔ منصور 409 والا، رفاقت طوطا گجر، عدنان کسانے دا شاگرد، پوائنٹ the کیتا فائدہ۔ میری گجر دوئے پاسے آ گیا جی، منڈا گجراں دا بولدا تابا سمے۔ میری گجر، چل وی چل، کہندا پیر اکھڑدے جاندے، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا، تھڑی کھڑپے دی، جیویں چلھے رجھدا پانی، بھر بھر ابلدا، راجے کھیلے دیکھ نظارہ، اڈدی دھدل دا، راجے کھیلے دیکھ نظارہ، اڈدی دھدل دا۔ اجے دھدل اسمانی چڑھ رہی آ، 388 دی دھرتی، ہاں جی، کاشف مشتاق دے پنڈ، تگڑی کبڈی دی شروعات۔ آ دیکھ رہیا بابر باجوہ، رانا عبداللہ، بابر باجوہ تے رانا عبداللہ۔ پوائنٹ ایس سمے بابر باجوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، حافظ فریاد تاری کبڈی کلب 371 دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ قدوس سجادے والا آ گیا۔ چل وی۔ سوہنیاں پنڈیاں، سوہنے پٹ، سوہنا سریر اے اور بولدا ہے تابع سمے سجادے والا عاطف یعقوب چیمہ، فاروق راجہ کینیڈا توں، رانا سہیل، رانا فیصل سجادے والا اور دوئے پاسے مستنصر باجوہ ساؤتھ افریقہ والا لائیو ٹھٹھ لے رہیا اے اپنے یار دے شاگرداں دی کھیڈ دا۔ او دے سجادے والا، سجادے والا اور پوائنٹ ایس سمے سجادے والے دا۔ او 320 والیو، کتھے ہو تسیں یار؟ اکٹھے ہوو سٹیج the back side تے۔ 320 والیو، 1 منٹ دے وچ سٹیج the back side تے کٹ کر کے جیہڑا گراؤنڈ وچ آ جاؤ۔ لے بئی 7 پوائنٹ حافظ فریاد کبڈی کلب 371 گوجرا اور 11 پوائنٹ ڈاکٹر ارشد کبڈی کلب 322 شہزادہ، 7-11۔ جناب بہت شکریہ۔ ایدھر پی ٹی عبد المجید صاحب تے میری جھاتی پئی اے۔ پی ٹی عبد المجید صاحب، ست بسم اللہ، دھن پاک، جی آیاں نوں۔ سو ساڈے ایہہ بہت ہی ستکارجوگ ایہہ اوہ بندے نیں جنہاں نے اپنے ویلے چ بہت زیادہ کبڈی دی سیوا کیتی، کئیاں سالاں توں ٹوبے دی کبڈی نال وفادار آ۔ پی ٹی عبد المجید صاحب اور مٹھو رندھاوا صاحب، ایہہ بہادر رندھاوا نہیں، ایہہ دوہڑے رندھاوے دا بھرا گیا دتے۔ ایہہ دورے دا بھرا وا، دورا جیہدا بہت ناں چلے، اللہ پاک جنتاں چ گھر عطا کرے۔ دوہڑا رندھاوا 328 والا بہت تگڑا سپر ہویا۔ بالکل، بہت ودھیا گل کیتی اے پا مٹھو جی، کہ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان اے۔ کوئی قوم دا وقت الطاف ہوندے، ایہناں نے جوں دا بھرم سیان اے۔ سارے دار دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ پچھان اے۔ کوئی اک ادھا جمدا نسل دے وچ، جت کرن شریک وی مان اے۔ علاقہ مان کردے ایہناں بھائیاں تے، رب سوہنا ایہناں نوں سلامت رکھے۔ لو کبڈی پاؤن واسطے نوجوان ملک صاحب توجہ کرنی جے، ملک اسلم صاحب توجہ، حاجی رضوان صاحب کبڈی ویکھ کے۔ ایدھرلے پاسے دیکھ رہیا رانا، صدقے، گھوڑا بنیا ہویا، نچ نچ ویر ویر کبڈیاں پاندا نوجوان، پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے سیانا کبڈی کھلاڑی، رانے ماجد دا شاگرد، سنیارے کوچ دا باجی سیانا چیلا۔ چل وی مہرا، پا کبڈی۔ شان مہر دیکھ رہیا باجی، سیانی کبڈی پاؤن والا سٹار کبڈی کھلاڑی، 251 کیروں دی دھرتی دے منڈے نے بہت تگڑیاں کبڈیاں پائیاں۔ ایدھر ویکھنا پئے گا کہ چار جاپھی بلے بلے کرواؤن واسطے حافظ فریاد عطاری دے شیر عزیز کالو دیکھ رہیا منڈا، آہ منڈے دی وی منگ کیتی جاندی اے۔ ٹوپ دا جاپھی اے بائی جی، برانڈ جاپھی، صدقے سامنے۔ سامنے ہویا، دھن دھن کرواؤندا ہویا۔ پوائنٹ ہو گیا سیس کالو دا، تاڑی مار دے پنجابیو۔ اج اسیں ڈکدے نئیں تیری اج راہ سجنا، ڈکدے نیں تیرے اج ساہ سجنا، جنہاں لگدا توں لا لا ہن واہ سجنا۔ راہ ڈکن والی ایہہ گل اے۔ رفاقت طوطا گجر، رفاقت طوطا گجر، ایہہ آ طوطا گجر، ایہہ عدنان کسانے گجر دا شیر، ایہہ رانے ماجد دے شیر یار دا شاگرد۔ آئی رفاقت طوطا گجر پھڑدا، وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ ڈاکٹر ارشد کبڈی کلب 322 جی بے شہزادہ، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی مہری گجر، پولے پولے پمپ دھردا ہویا۔ ایس ویلے دھرتی ماں دے اتے اگے مہرے چار لائے آ، کیہنوں ٹچ ماردا، کیہنوں مہرے کردا، کیہڑا لگدا۔ اوہ لگے شہباز گجر پنجاب پولیس والا۔ پر پوائنٹ ایس ویلے مہری گجر جوڑدا اپنے کلب دے کھاتے۔ شانی گھوڑا دوئے پاسے آ گیا جی، شانی گھوڑا دوئے پاسے کبڈی پاؤن واسطے ودھیا گراؤنڈ دے وچ۔ بالا اک کنی اے، بھولا ورک دوئی کنی اے، رانا عبداللہ، وچالے رفاقت طوطا۔ اوہ لگا بھولا ورک، منڈا ورکاں دا مور ورک سامنے ہویا۔ بھولا ورک، شانی گھوڑا، پراں ہٹ، پراں ہٹ۔ پوائنٹ ہو گیا جی شانی گھوڑے دے کھاتے۔ اور میرے ستکار جوگ استاد باجوہ صاحب، 664.5، بہت ہی اچھی شخصیت دے مالک، میرے اج دے گراؤنڈ دی زینت، ساڈا مان جناب، بہت شکریہ۔ چند عبدالقدوس۔ سنگا کہ چٹی چادر لاہ چھڈ کڑیے، پہن فقیراں لوئی، چٹی چادر تے داغ ہزاراں، کالی لوئی نوں داغ نہ کوئی۔ ایدھر دیکھ راشد کالو آ۔ ہاں تیرے صدقے، تاڑی مارو بائی واسطے ٹکا کے اک واری۔ دیکھ لے جناب مٹھو رندھاوا صاحب، ایدھر منڈے اج دھن دھن کرا رہے، بہہ جا بہہ جا کرا رہے آ۔ بہت دیر بعد جناب گراؤنڈ چ تشریف لے کے آئے مٹھو رندھاوا صاحب، ایہناں دی محبتاں دا شکریہ۔ یار بیلی متر جنے آ رہے، سب دا شکریہ۔ آہ منڈا دیکھ رہا، ڈھاہ کے اتے بہہ گیا جداں مجھ نوں مسالہ دئی دا۔ دھن دھن رولا۔ کہ یاراں دا یار، اچے دے ذوق نیں، کبڈی دا شوقین نالے بولداں دے شوق نیں، کبڈی دا شوقین نالے بولداں دے شوق نیں۔ بولداں دا بہت وڈا ناں بولداں دی دنیا دے وچ مٹھو رندھاوے دا۔ ایدھر دیکھ شیرا، آ گیا جی ایس ویلے شان مہر سجادے والا۔ ٹکر، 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 ٹکر۔ شہباز گجر، شہباز گجر۔ گامی چھوڑو مجھے، گامی کہندا چھوڑو، پوائنٹ ریڈر the. Point ہو گیا جی ایس ویلے شان مہر دے کھاتے، پوائنٹ the کردا ہویا وادھا۔ رانا جنید فوجی اگلی ریڈ تے بولدا دھاوا۔ رفاقت طوطا کھڑا اے، علی سلطان بالا کھڑا اے، رانا عبداللہ کھڑا اے، چار سٹاپر کھڑے آ جی ایس ویلے رانے ماجد شہزادے دے۔ کیہڑا ڈک پاؤندا اے، کیہڑا ٹھل پاؤندا اے؟ اوہ لگا رفاقت طوطا گجر، رفاقت طوطا گجر۔ رانا جنید، پوائنٹ ایس ویلے حافظ فریاد تاری دے کلب دے کھاتے۔ ملک اسلم صاحب، جناب حاجی محمد رضوان صاحب، جناب بہت بہت شکریہ۔ ویلکم جناب حاجی عبدالحفیظ ٹھیکیدار صاحب دیاں محبتاں دا شکریہ۔ مٹھو رندھاوا صاحب دے پیار دا شکریہ۔ ساڈا عباس باجوے ولوں وی انعام پجیا ساڈے لئی، انعام دا محبتاں شکریہ۔ آہ دیکھ شیرا، مہری گجر ٹچ ماریا اور پوائنٹ ایس ویلے اپنے کلب دے کھاتے۔ فرقان جٹ آ گیا کہ سان دا سان، سان دا پت سان آ گیا جی ایس ویلے۔ فرقان جٹ آپ فرزاداری دا آپ دا پت۔ اوہ لگے رانا عبداللہ، رانا عبداللہ، فرقان جٹ، چل یارا چل، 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 ٹک ٹک بیت رہیا سماں، حدے دور، دیکھ یارا، تاڑیاں، تاڑیاں۔ پوائنٹ ہو گیا جی جٹ دا۔ اوہ 88 والے توں اگے نا، میں کہندا بائی جی ہن جنگ ای اے۔ تلواراں پھڑا دئیے بائی ایہناں نوں، تاڑی مار دیو ایڈی تگڑی کبڈی۔ ہر میچ دے وچ پٹاکے پے رہے آ، کاکے کھہہ رہے آ۔ ایدھرلے پاسے کہندے رائیاں دا منڈا کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ چل وی شان مہر کبڈی پاؤندا ہویا۔ ایدھرلے پاسے دیکھ رہا منڈا سامنے ہویا، دھون تے رکھیا ہتھ، بلے بلے ہوندی ہوئی کبڈی والے۔ دیکھ رہا 388 والا کبڈی کپ، فیڈریشن دا پہلا کپ بائی جی عروج تے جا رہیا۔ حاجی کاشف صاحب دی محنت، ایہناں دا پیار، ایہناں دی محبت، نال نال ایدھر جناب حاجی رضوان صاحب، ملک اسلم صاحب، وارا ویکھنا جے۔ آہ دیکھ رہا شانی گھوڑا، چل وی نوجواناں پا دے کبڈی۔ ایدھرلے پاسے رفاقت، رفاقت گجر، گجر۔ آہ دانا کسانا گجر صاحب مان کردا۔ ایدھرلے پاسے رانے ماجد نے بائی جی پورا منڈے دے نال تھاپڑا لایا ہے، محبت سانجھی کیتی ہوئی، قینچی ماری ہوئی۔ صدقے نوجواناں کہ پھس گئی جان شکنجے اندر۔ جو بیلنے دے وچ گنا۔ روہ نوں آکھے روہ محمد، ہو روے تاں منا، رفاقت طوطا گجر۔ گجرا سپ ڈنگ مارنوں نہیں رہندا۔ گجرا ایدھر چل۔ مٹھو رندھاوا صاحب ایہناں ولوں تیرے واسطے انعام جائے گا بھائی جی۔ باز دی اکھ دے نال چیک کر رہے نیں، اودھر جانا مٹھو رندھاوا صاحب۔ ایدھرلے پاسے آ گیا جناب مہری گجر۔ چل وی گجرا پا دے کبڈی، کھیڈ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ کہ چمکور ٹہنیا، کہ گجھے تیر چلاندے آ، اندروں جیلس کردے، اتوں پیار ودھاندے آ۔ بوہتا مونہہ نہ لائیں کسے نوں، کتے دھوکھا نہ کھا جاویں۔ گجھیاں لائیاں اوقاتاں توں، گھوڑے جان پچھانے نسلاں توں، تے بندے گلاں باتاں توں۔ پا مٹھو جی، گھوڑے جان پچھانے نسلاں توں، تے بندے گلاں باتاں توں۔ ایدھر منڈا کہندے راجپوتاں دا کبڈی پا رہیا، حافظ فریاد عطاری دی ٹیم ولوں۔ دوجے پاسے دیکھ رہیا عبداللہ نے پوری ٹرائی کیتی، لیکن آہ صدقے، پوائنٹ ریڈر دا۔ پہلا ہاف کھیڈیا جا رہیا جی اج دے چوتھے میچ دا۔ اگلیاں ٹیماں عتیق وِرک، 320 شکیل جٹ کبڈی کلب۔ لے وی مولوی سلامت صاحب، نمبر دسو۔ مولوی سلامت صاحب، پہلے ہاف دے جیہڑے انک اے، 13 پوائنٹ اے جی حافظ فریاد کبڈی کلب گوجرے دے، ڈاکٹر ارشد کبڈی کلب 322 شہزادے دے پوائنٹ اے جی 20، 13-20، 7 پوائنٹ ڈاکٹر ارشد کبڈی کلب شہزادے دے ایس سمیں اتے چل رہے آ۔ نال ہی اگلیاں ٹیماں وی کٹ کر کے آ جاؤ، اگلے کلب کٹ کر کے آ جلد سے جلد، دوویں کلب کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ آ ویکھ ایدھر دتا، کالا سوٹ۔ وسیم، میں سمجھیا دتا جو اوویں آ گیا، سوٹ کوئی وی نہیں پایا۔ لاگے ہو کے ویکھیا، کالا سوٹ پایا وا دتا، میری جند جان کبڈی دا رانجھا۔ بھا جی، سوٹ ساڈا اللہ دی قسم صبح دا لے کے رکھیا ہویا وا نواں، لیکن کم دے وچ مصروف ساں۔ جدوں عشق کرنا نا کسے چیز نال، فیر سوٹ کی، رنگ کی، ذات کی، سانوں عشق اے کبڈی دے نال۔ جنی دیر جیندے آں نا بھائی سجاد، جنی دیر جیندے آں، آپاں تے کبڈی واسطے کرنا وا۔ جے چار رکشے سن اج توں کوئی 10 سال پہلے میرے کول، ٹھیکے تے دتے سن، کلا کلا ویچ کے ٹورنامنٹ کرایا۔ چوہدری عمران آیا تے نواں رکشہ دتا، اوہ وی اک ٹورنامنٹ ہویا تے انتظامیہ بھج گئی تے اسیں اوتھے رکشہ ویچ کے پیسے دے دتے۔ تے فیر ہن ساڈا ببر شیر بھرا آ گیا حاجی کاشف صاحب، ایسے گراؤنڈ چ پہلے ٹورنامنٹ تے حاجی صاحب نے مینوں رکشے دا مان سمان کیتا اے۔ لہٰذا ایہہ مینوں کاغذ نہیں ملے، اوہناں نوں پتہ پاگل بندہ وا، ایہنے ویچ دینا فیر کبڈی واسطے۔ چلو ایہناں دی مہربانی، میرے بھرا نیں، اوہناں رکھے ہوئے نیں، لیکن ایہہ وے کبڈی ساڈا عشق وا، اسیں کبڈی واسطے کرنے آں تے جنی دیر جیندے آں کردے رہواں گے۔ تے کبڈی واسطے اک شعر ضرور کہواں گا۔ ہزاروں منزلیں ہوں گی، ہزاروں کارواں ہوں گے، ہزاروں منزلیں ہوں گی، ہزاروں کارواں ہوں گے، نگاہیں ہم کو ڈھونڈیں گی، نہ جانے ہم کہاں ہوں گے۔ زندگی رہی، جے رب نے فیر موقع دتا تے فیر اک واری آواں گے یار کسے ہور روپ دے وچ۔ کرنا ہے کبڈی واسطے۔ جی، ایدھر مہری گجر کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ چل وی گجرا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ کہ سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر۔ ایدھرلے پاسے منڈا کنیاں والا سامنے ہویا، عزیز کالو دیکھ رہیا۔ آہ منڈا وی وڈے کپاں دے وچ بلے بلے کرواندا، لیکن دوجے پاسے جی کمانڈو صاحب دی وسل دسے گی پوائنٹ، پوائنٹ جاپھی دا جی۔ او بھئیا نیٹ جیہڑا نا، ایہنوں اک تے چھڈ دیو، اک اندر نہ آؤ گراؤنڈ چ، تہاڈی مہربانی۔ ہاں جی، آ گیا جی فرقان جٹ، رالا عبداللہ، رالا عبداللہ راجپوت۔ اور رکھے تھلے، کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ پوائنٹ ایس رالا عبداللہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ شان مہر شہزادے والا دوئے پاسے آ گئے کبڈی پان واسطے۔ کھلاریاں باہاں جیویں باز پنکھ کھلاردا اے، شیر وانگوں جگرا کر کے بولیا اٹیک اپنے شکار دے اتے۔ شہزادے والے راجیاں دے پت نیں، شان مہر شہزادے والا۔ آؤ لگا منڈا، آؤ دیکھ شیرا، آؤ دیکھ شیرا، تے کبڈی اج چل رہی اے 388 دی دھرتی دے اتے۔ منڈا ویڑھ کے حوصلہ کر کے سامنے ہویا، پر شہزادے والا، شہزادے والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا ای بابر باجوہ۔ ایس ویلے بولدا ہویا داوا منڈا باجوہ پریوار دا، عباس باجوے دی برادری، ساڈی برادری علی باجوے دا، آ برادری دا کھڈاری، پر سامنے لگا سی منڈا بھولا ورک۔ پوائنٹ ایس ویلے عباس جوڑدا ہے جی بابر باجوہ اپنے کلب دے کھاتے۔ قدوس سجادے والے آ گیا کہ اچا لما گبھرو دلیر لگدا، بھابی نوں منڈا مینوں کوڈی the player لگدا۔ اچا لما گبھرو دلیر لگدا سجادے والا۔ پر دوئے پاسے، دوئے پاسے آ دیکھ شیرا، اوہ پے گئی آ کڑماں والی جپھی، جیویں عید تے سانڈھو سانڈھو نوں ملدا ہوندا اے۔ تاڑیاں مارو سارے رل کے ذرا دانے لئی۔ پوائنٹ ایس ویلے حافظ فریاد کبڈی کلب دے کھاتے نیں منڈے، کیتا پوائنٹ دا وادھا ایس ویلے۔ شانی گھوڑا دوئے پاسے بولدا ہویا داوا ایس ویلے۔ جی شانی گھوڑا، چل وی گھوڑیا پا کبڈی۔ علی سلطان بالا کھڑا، ادھر دیکھ رہا، پرانا داء طوطے دا۔ رفاقت گجر، توفیق گجر دے نال بھرا ورگی یاری اے ایس گجر دی۔ لیکن دوئے پاسے دیکھ رہا گھوڑا، او جاندا جے نچدا ٹپدا، کہ میں بلا تیز ہوا دا، تیری چنی نال لجاواں گا، میرے پچھے پچھے نسیں گی، تیرے ہتھ نہ بلیے آواں گا۔ ادھرلے پاسے حاجی رضوان صاحب وارا ویکھنا جے۔ ادھر ملک اسلم صاحب، آ منڈا گجراں دا کبڈی پاؤندا ہے کھیڈ میدان دے وچ۔ ادھر مہری گجر، دوئے پاسے عزیز کالو، کالو صدقے، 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 بلے بلے گٹا بھر گیا، لک دوالے باہا کہ گھوڑی آئی کچہریوں خالی تے سجناں نوں قید بول پئی، تے سجناں نوں قید بول پئی۔ لڈو ونڈدی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جے۔ لڈو ونڈدی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جے۔ رانا جنید دا سلطان بالا سجادے والا، بالا سجادے والا۔ چل وی چل ذرا۔ رانا جنید پوائنٹ the کردا ہویا وادھا اپنے کلب دے کھاتے۔ اگلی کبڈی کیہڑا پاؤ گا؟ شان مہر پاؤ گا کبڈی ایس ویلے گراؤنڈ دے وچ، کہ جتھے تیلا تیلا ہریا ہوندا اے، اوتھے سون دا بدل وریا ہوندا اے۔ اوہیو گھمن گھیری اندر وسدا اے، جیہڑا بہتے پتن تریا ہوندا اے، جیہڑا بہتا پتن تریا ہوندا اے۔ آ دیکھ جیہڑا پنجاب پولیس والا شہباز گجر، شان مہر، جیہڑا دھکے چڑھ گیا یاراں دے، پنجاب پولیس سرداراں دے۔ پنجاب پولیس سرکاراں دے۔ ادھر بھائی احمد جی، ادھر وی پنجاب پولیس آ، ادھر وی کہندے پنجاب پولیس۔ ادھرلے پاسے گھوڑا آ گیا کھیڈ میدان دے وچ، بالکل تیار بر تیار کہ کسے دی ویکھ ترقی، کسے نوں ساڑا کیوں ہوندا، جو منہ تے چنگا ہوندا اے، پٹھ تے ماڑا کیوں ہوندا، جو پہلاں پھل دسدے نیں، چھیتی خار کیوں بندے، جنہاں نے دشمن بننا اے، پہلاں ہی یار کیوں بندے۔ بھائی احمد جی، جنہاں نے دشمن بننا اے، پہلاں یار کیوں بندے۔ عبدالقدوس 322 شہزادہ، بالکل رانے آتی طرح سادی کبڈی کھیڈن والا ساڈا سٹار کبڈی کھلاڑی۔ ادھرلے پاسے دیکھ رہا، بلے بلے کرواندا ہے اور پوائنٹ the کردا ہویا وادھا۔ صدقے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اگلے میچ واسطے ٹیماں وی ریڈی، مہربانی۔ اچھا، تاں اگے صاحب حضرات تاری دا پت کہندا، بلے دا بلا نہ ہووے، متھے چ پھلی ضرور ہوندی اے۔ بلے دا بلا نہ وی نہ ہووے، متھے چ پھلی ہوندی۔ حافظ فریاد تاری دے پت نے کیتا پوائنٹ دا وادھا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گئے جی مہری گجر، نالے ماجد دا شاگرد، پولے پولے پب تردا ہویا فیر ٹریا ایس ویلے منڈا گجراں دا بولدا ہے داوا۔ اگے عزیز کالو دانا وی کھڑا اے، سٹاپر کھڑیا جی حافظ فریاد تاری دے چار۔ آ لگا سی غلامہ پٹھان، پر پوائنٹ ہو گیا جی ایس ویلے مہری گجر دے کھاتے۔ پوائنٹ ایس ویلے ڈاکٹر رشید کبڈی کلب 322 چیبے شہزادے دے کھاتے۔ بابر باجوہ ریڈ پاؤ گا جی۔ منڈا باجوے دا فیر بولدا تاں بہت لگے رفاقت طوطا، طوطا، طوطا گجر، طوطا گجر، کہ سپاں دے پت متر نہیں بندے۔ بھاویں چوڑیاں ددھ پیائیے، تاں گئی جوانی ہتھ نہیں آؤندی، بھاویں لکھ خوراکاں کھائیے۔ اور پوائنٹ ایس ویلے ہو گیا جی بابر باجوے دا۔ تگڑی چل رہی کبڈی، بالکل پوائنٹ برابر برابر چل رہے اے۔ چوتھا میچ آ، حاجی کاشف مشتاق، کہ مہربانی حاجی کاشف مشتاق دی اے۔ میں وی نچدے ہوئے میدان ویکھاں، ایہہ کھیڈ پنجاب دے ناں دی اے، وڈی اچی پنجاب دی شان ویکھاں۔ مہربانی حاجی کاشف مشتاق دی اے، میں وی نچدے ہوئے میدان ویکھاں۔ چنگیاں نسلاں دے وچ چنگے سپوت پیدا ہوندے آ تے چنگے کم کردے ہوندے آ۔ آ اک دوست کہندا، صدقے، صدقے، روک سکدے تے روک لو، جٹ چلیا پالے نوں ہتھ لا کے۔ پوائنٹ ایس ویلے 322 چیبے شہزادے دے کھاتے۔ آہ دیکھ رانا جنید، رانا عبداللہ، رانے نوں رانا، رانے نوں رانا۔ جد لوہا پٹدا لوہے نوں، بھانبڑ وچ چنگیاڑیاں دا۔ راجے کھلے حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ پوائنٹ ہو گیا جی حافظ فریاد عطاری دا۔ چاند مہری گجر اگلی ریڈ تے بولدا ہویا ایس ویلے۔ جی مہری گجر راجا کھیلا ساڈے چڑھدے پنجاب دے بہت ودھیا لکھاری اے اور ایہناں دی جناب قلم جو لہندے چڑھدے پنجاب چ بولی جاندی اے۔ ایدھر مہری گجر کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ چل وی گجرا پا کبڈی۔ ایدھرلے پاسے دیکھ رہیا شہباز بھائی ٹرائی کردا اے، لیکن ایدھر مہری گجر ہلکا ہلکا مسکراندا ہویا دھن دھن کرواندا اے کھیڈ میدان دے وچ۔ ایدھر اگلی کبڈی پاؤن واسطے نوجوان شانی گھوڑا، پیار دے نال گھوڑا کہندے آ کہ ٹبیاں دے وچ پریاں گیت سناؤندیاں رہن گیاں، لہر وچوں سدا محبتاں آؤندیاں رہن گیاں، پھل ورگیا وے کلیاں ناں تیرا لیندیاں رہن گیاں، پھل ورگیا وے کلیاں ناں تیرا لیندیاں رہن گیاں۔ آہ دیکھ رہیا منڈا پھلاں ورگے پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور ایدھرلے بھجدے پگاں نوں، گھوڑے بھجدے لجاں نوں، بندے بھجدے پگاں نوں، گھوڑے بھجدے لجاں نوں۔ ایہہ جناب اگلی ریڈ تے آ گیا جی شان مہر شہزادے والا۔ فیر ٹکر کدے نال ہوندی اے، کیہڑا رائیاں دے پت دیاں راہاں ڈکدا، کیہڑا چھجرا شریک ویاہندا۔ عزیز کالو نے ہتھ ماریا، باہر کڈھیا۔ عزیز کالو، کالو شان مہر، چل یارا چل، چل یارا۔ اک پاسے جٹ، دوئے پاسے رائی قوماں توں وی بھیڑیاں۔ آہ دیکھ یارا، ڈک لیا ویری نوں ویری دے بوہے اگے آ کے۔ چل چل کے وج گیا للکارا، نمبر ہن تائیں کھڑو، جیہڑا ہوؤ جان چ بھارا۔ ایدھرلے پاسے علی بھائی، ایدھر وی دھن دھن جٹ نے کرا دتی، اودھر جناب شکیل جٹ کبڈی کلب 320۔ سر راشد جی، ٹیم اک منٹ ہلے سائیڈ تے رکھنی اے۔ پورے سیٹ the دھنواد سر ذوالفقار صاحب، سر راشد صاحب۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پت کھیڈ میدان دے وچ۔ ملک اسلم صاحب، وارا ویکھنا جے۔ علی سلطان بالے نوں ٹچ ماریا، لیکن آہ منڈا اج دے سمیں the top the reader دیکھ رہیا منڈا، نچ نچ کبڈیاں پاندا ہویا اور پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم واسطے۔ اگلی کبڈی پاؤن واسطے نکلیا کہندے گجراں دا منڈا۔ چل وی نوجوانا پا کبڈی۔ 26-27 دا کہندے مقابلہ، اک نمبر دی وتھ آ، لیکن وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے بال برابر۔ جنے میچ ہوئے بئی، اک ادھے نمبر توں جت ہار ہوئی آ۔ علی گھوڑا آ گیا فیر۔ چل وی، آہ دیکھ رہیا گھوڑا، شانی گھوڑا بائی جی، نویں لاہور والا منڈا، اک شادا گھوڑا ہویا نویں لاہوریا۔ ایدھرلے پاسے وی گھوڑا کبڈی پاؤندا ہویا اور ایدھر جناب استاد گامی دی وسل، پوائنٹ ریڈر دا اور شکیل جٹ کبڈی کلب 320۔ پورا سیٹ جناب سائیڈ لائن تے موجود پوری ٹیم دا، پوری سنگت دا شکریہ جناب۔ ویلکم تے جی آیاں نوں، کھلیاں باہاں خدمت تے ویلکم۔ عبدالقدوس آرمی والا منڈا دیکھ رہیا کبڈی پاؤندا ہویا۔ ایدھر 2 نمبر تے ٹچ مار رانا ماجد جی۔ آہ منڈے نے وی اج دھن دھن کرا تی۔ نچ نچ ویر ویر کبڈیاں پائیاں منڈے نے اور پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہیا حافظ فریاد عطاری دا شیر کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ ہلے تائیں بھائی اس میچ دے وچ آہ منڈے نوں سٹاپ نہیں ہویا۔ اور دیکھ رہیا دوجے پاسے رفاقت گجر، رفاقت گجر، طوطا گجر بھائی جی پوری ٹرائی کردا اے، لیکن پوائنٹ ریڈر the, point ہو گیا کبڈر دا۔ ہاں جی، میچ مک گیا جی۔ مولوی سلامت صاحب، لے بئی جیہڑا بندہ شکیل جٹ نوں اج وی پیار کردا، تاڑی مارو۔ شکیل جٹ کبڈی کلب 320 جی بے ٹوبہ، قد راشد جٹ دا، ذوالفقار جٹ، سب توں موہرے آ گیا اقبال بالا، سجاول جٹ، اوس پچھے آ گیا ایس ایم رمضان، اوس پچھے آ گیا جی بلال جٹ، وڈا مانی، اوس پچھے آ گیا سعد جٹ، عرفان فانا ٹارزن، شانی بی والا، علی جٹ مانی جٹ دا بھتیجا، اوس پچھے آ گیا فیاض جٹ اور چھوٹا مانی، سب توں پچھے مبشر ورک۔ کہ دل شیشے جیہے صاف نئیں، بھاویں شکلاں دے پکے آں، ساتھوں شروع ہون بازیاں، اسیں حکم دے یکے آں، تے سانوں اوہناں چوں نہ جانیں بلیے، لہندے تھک کے جیہڑے چٹ نئیں۔ زندہ باد رہن بلو یاریاں، جنہاں کر کے جیوندا جٹ نئیں۔ مبشر جٹ دیاں یاریاں زندہ رہن۔ عدیل ورک، اسامہ ورک، عثمان ورک، چھندا ورک، مدثر ورک، مبشر ورک دے بھائی وی 600 تے پجے آ۔ 28 پوائنٹ حافظ فریاد عطاری دے۔ اور 29 پوائنٹ ڈاکٹر ارشد کبڈی کلب 1 پوائنٹ توں جتیا۔ اک واری تاڑیاں مار دوواں ٹیماں لئی۔ رانا ماجد، ایہہ رب دی مہر آ تیرے تے، 1 پوائنٹ توں ڈاکٹر ارشد کبڈی کلب جت گیا۔ تے ڈھیراں ودھائیاں ساڈے ایہناں بائیاں نوں وی۔ ایدھر شکیل جٹ کبڈی کلب 320 جی وی ٹوبہ ٹیک سنگھ گراؤنڈ دے وچ آ پجیا۔ سو 245 والے، تسیں وی پج جاوو گراؤنڈ دے وچ ہن۔ 245 والیو، گراؤنڈ وچ پج جاوو جلد از جلد۔ اور اج دا ایہہ تگڑا میچ کھیڈیا جاؤگا، سب توں تگڑا میچ کھیڈیا جان لگا گراؤنڈ دے وچ۔ 245 تلونڈی عتیق ورک اور دوئے پاسے شکیل جٹ کبڈی کلب 320 جی وی ٹوبہ ٹیک سنگھ ایس ویلے سیٹ۔ ساقی جٹ، مینوں لگدا فیر نظر لگی اے تینوں۔ اللہ پاک مہر کرے، اللہ پاک مہر کرے میرے سارے ببر شیرا کھڈاریاں دے اتے، 320 دے، سارے ساڈے پنجاب دے ہر کھڈاری، اللہ پاک مہر کرے، ایداں ہی گراؤنڈاں دا حسن شنگار رہن۔ آ جاؤ یار، 245 تلونڈی، 245 تلونڈی، مہربانی۔ ہن سعد عتیق ورک جی، ٹیم لیاؤ مہربانی کر کے۔ ایدھر جناب اے ملک اسلم صاحب، حاجی محمد رضوان صاحب جناب سٹیج تے موجود۔ حاجی رضوان صاحب، کہ جیویں سارے پتھر اک جیہے نہیں، وچ خاص نگینے ہوندن، ایویں ہر سینے وچ حسد نہیں ہوندا، کجھ پاک وی سینے ہوندن۔ تے اوہ وی میثم سارے جنتی کوئی نہیں، جیہڑے لوگ مدینے ہوندن، کمی ذات دا کوئی نہیں ہوندا، کجھ خون کمینے ہوندن۔ ایہہ جناب حلالی خون آ جیہڑے کبڈی دے نال پیار کردے۔ اور مٹھو رندھاوا جی، جیہڑی گزری اے زندگی، قسم خدا دی ماڑے کردار نہیں رکھے۔ جیہدے سنگ رلے آں، اوہدے نال مرے آں، سکے کول قرار نہیں رکھے۔ تے جیہڑے ویر دے ویلے کم نہیں آؤندے، اوہ ہتھیار نہیں رکھے۔ اور بیلی مرد بنائے ہن چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ جناب دا شکریہ، بڑی مہربانی جی۔ ٹیم آ جاؤ یار، مہربانی۔ ہاں جی، عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ بھائی ماجد، ٹائم نوٹ کر یار۔ رانا ماجد صاحب، ٹائم نوٹ کرو۔ پاؤ جرمانہ، اک ادھی ٹیم نوں تاں پا دیو۔ صبح توں سنی جا رہے جرمانہ ہونا اے یا نہیں۔ ٹائم نوٹ کرو جی۔ بس ٹھیک اے جی، اللہ کرے 10 کو منٹ لیٹ ہو جائے۔ آ جاؤ جی، آ جاؤ۔ لے بئی شکیل جٹ کبڈی کلب 320 جی وی ٹوبہ ٹیک سنگھ، کہ ہتھیں پھڑیاں پنچھیاں نوں آزاد کر کے رونا واں، بنجر ہوئیاں زمیناں نوں آباد کر کے رونا واں، جیہڑے تیرے نال سی گلاں کیتیاں اوہ یاد کر کے رونا واں۔ ربا موڑ دے یار میرا، ایہہ فریاد کر کے رونا واں۔ ربا موڑ دے شکیل جٹ، ایہہ فریاد کر کے رونا واں، کہ نہ کہیں روکیاں رکدا اے، نہ زور چلے تقدیراں دے۔ سانوں اپنے چیتے آؤندے نیں جدوں نظر پوے تصویراں تے، تے اک یارا تینوں بچاؤن لئی لڑ جاندا نال تقدیراں دے۔ مینوں چنگا نہیں توں لگدا ہن بیٹھیاں وچ تصویراں دے۔ اک پل وچ جٹا بھل گیا توں ساری عمر دے پیار نوں۔ ہتھ جوڑ کے میری بینتی ربا، ہن موڑ دے میرے یار نوں۔ ہتھ جوڑ کے میری بینتی ربا، ہن موڑ دے شکیل جٹ نوں۔ 7 منٹ رہ گئے آ جی۔ سعد راشد جی، تہانوں چنتا کرن دی لوڑ نہیں ہیگی کہ ٹائم جیہڑا چل گیا اے۔ جیویں واپڈا والے دے میٹر چلدا نا، فیڈریشن دا وی اوداں ٹائم چل جاندا۔ آ جاؤ جی، آ جاؤ جلد سے جلد۔ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی گراؤنڈ وچ انٹر ہو جائے، اپنا تگڑا میچ کھیڈیا جاؤگا۔ 388 دی اس مہان دھرتی دے اتے مٹھو رندھاوا صاحب، ہووے سنگت تے شوق تے سانگیاں دا، کجھ معیار بنا کے ٹریے، لج رکھیے نمک دی چنڈی دی، جتھوں حسرت کھا کے ٹریے۔ ہووے سجن غریب پر نسلی ہووے، اوہنوں نال رلا کے ٹریے۔ رندھاوا صاحب، نیچ نبھیندے نہیں یاریاں، بھاویں جتیاں چا کے ٹریے۔ نیچ نبھیندے نہیں یاریاں، بھاویں جتیاں چا کے ٹریے۔ لے بئی ٹائم جیہڑا نوٹ کیتا گیا جی عتیق ورک کبڈی کلب دا، تقریباً 6 کو منٹ رہ گئے آ۔ السلام علیکم۔ یار، جے تہانوں میچ پسند آئے نیں نا، تے اک واری تاڑی مار دیو یار کبڈی فیڈریشن دے ناں دی یار۔ ایہہ سونہہ رب دی، کوئی گورنمنٹ the fund نہیں ملن ڈیا۔ کہ سانوں مریم نواز ولوں روپیہ 2 کروڑ آیا وا تے اسیں انتظام کرنے آں، ٹورنامنٹ کراؤنے آں۔ صرف ساڈی کبڈی فیڈریشن کم کردی اے۔ ایدھر میرے نال جیہڑا کھلوتا نا راشد، راشد جٹ اک ایسا ویر اے ساڈا جنہاں نے، راشد ستار سوری، ایسا بھرا وا کہ جیہنے ہمیشہ ای وڈی کبڈی کھیڈی، کھلی چپیڑاں والی کبڈی وی کھیڈی اے، لیکن کبڈی دے نال جڑیا ہویا۔ حاجی کاشف مشتاق صاحب دے بھائی، اور میں بھائی خالد صاحب نوں مبارکباد دینا جنہاں نے ساڈے نال پورا موڈھا لایا، ایہناں دے ویر۔ باقی یار میں گزارش ایہہ کرنا چاہ رہیا واں کہ سانوں کوئی گورنمنٹ نہیں فنڈ دیندی ہیگی۔ اگلے دن اک میٹنگ کیتی، ضلعے دیاں کم سے کم 20 ٹیماں نوں سدیا، 20 ٹیماں نوں سد کے کبڈی دے ودھا واسطے کم کیتا، کبڈی the promotion واسطے کیتا۔ حاجی کاشف صاحب نے ٹوبہ ٹیک سنگھ دے وچ آ کے نا صرف ساڈی نوجوان نسل نوں سوہنا ستھرا اور کھیڈنا ویکھنا پسند کردے نیں۔ حاجی صاحب دی سوچ آ کہ میرا ضلع کبڈی اچھی کھیڈے اور دوسرے ملکاں دے وچ میں کبڈی نوں پروموٹ کراں۔ تے باقی یار جے ایسے بھرا کم کردے نیں نا، تے اوہناں واسطے ضرور دعا منگیا کرو، اوہناں نوں داد دیا کرو۔ اور پوری کبڈی فیڈریشن ٹوبہ نوں، رانا ماجد پاکستان واپڈا اور میرا بھائی مطلوب 11 والے اور حافظ سجاد صاحب، منشا گجر، استاد ذوالفقار جٹ اور جنے وی جڑی ہوئی اے کبڈی فیڈریشن دے نال یار عہدیدار فرید عالم سرویا، ماہد کالوں، ساریاں نوں مبارکباد میری طرفوں۔ ایڈے تگڑا ٹورنامنٹ کرا دتا۔ ہجے اتلا میچ رہندا جے، ایہہ میچ 320 دا تے تلونڈی دا ہون جا رہیا وا، تے اتلا میچ منشا گجر دا 328 دے نال ہوئے گا۔ تے باقی یار اک گزارش آ، جداں تسیں مینوں ٹک ٹاک تے بڑا فالو کیتا اے نا، جیویں ٹک ٹاک تے دتے ٹوبے والے نوں تسیں فالو کیتا، میرے لکھاں دے وچ لائک فالوور، اوداں ای تسیں مینوں فیس بک تے وی فالو کرنا وا۔ میرا اکاؤنٹ آ دتا ٹوبے والا آفیشل۔ پہلے دونوں اکاؤنٹ میرے ہینگ ہو گئے نیں۔ میری ٹک ٹاک دے وی اکاؤنٹ نوں فالو کر دیو، دتا ٹوبے والا آفیشل۔ تہاڈے کول زندگی چ کجھ نہیں منگیا، اک ایہو ای گزارش کیتی اے، میرے دوناں اکاؤنٹاں نوں فالو کر دیو، فیس بک دے نوں وی تے ٹک ٹاک دے نوں، دتا ٹوبے والا آفیشل۔ تے سمجھاں گا تسیں کوڈی دے سچے پتر جے تے ساڈے نال پیار کردے جے۔ ایہو ای گزارش آ، جنی دیر جیندے آں کوڈی واسطے ان شاء اللہ تعالیٰ زندگی رہی تے کردے ای رہواں گے۔ باقی مٹھو رندھاوا صاحب، لو you ہو گیا ٹرک بھر کے تہانوں۔ اوہ ڈھگیاں توں علاوہ ہر شوق تسیں کیتا، ڈھگے تے تسیں اپنا فیورٹ تہاڈی شوق اے نا۔ باقی کبڈی وی اک ساڈی ماں کھیڈ کبڈی اے نا، تسیں بہت ودھا واسطے کیتا زندگی دے وچ۔ تے اک میچ میں، عتیق صاحب، مینوں لگدا 2 منٹ رہ گئے نیں، فیر نہ کہیو جرمانہ ہو گیا وا، تے جرمانہ ہو جانا وا۔ جے کبڈی دے ودھا واسطے کم ہو رہے نیں نا، تے سختیاں وی کیتیاں گئیاں نیں۔ حاجی صاحب نے ایڈی وڈی میٹنگ بلائی، کھانا کھوایا، کبڈی دے ودھا واسطے کم، میڈیا سدی۔ یار، ایہہ چیزاں جیہڑیاں نیں نا، ایہنوں فالو تسیں کرنا وا۔ جے اج اسیں نہیں نا کراں گے، مٹھو رندھاوا صاحب، اک میچ وی نہیں لیٹ ہویا، سارے ٹائم تے میچ ہوئے نیں، عوام نے مزہ لیا وا۔ تے تہاڈی مہربانی، جلدی ٹیم، 2 منٹ رہ گئے، تہاڈے کول ٹائم نہیں، جرمانہ شروع ہو جانا وا، جلدی آ جاؤ۔ بہت مہربانی۔ تے اک میچ دا تہانوں میں سدا دین جا رہیا واں۔ ایہہ میچ کدی کدی، اج توں 20 سال پہلے پگ سی جی مٹھو رندھاوے دے کول، فیر واہر رندھاوے کول آ گئی، فیر استاد بھولی کول تر گئی، کئی اوتھے دربار تے گئے جتھے ساڈا رکشہ وی گیا وا۔ لیکن اسیں ہل نہیں سکدے، ساڈا مرشد وا مٹھو جی، اسیں تے جاندے رہنا وا۔ اک میچ میں کراؤن جا رہیا واں، اپنا رانا ماجد دا میچ ہون جا رہیا وا فیصل جٹ کالو دے نال، 325 دلم، 1 تریک نوں سارے پہنچیو۔ 22 میلہ 22 شریف روڑاں والی سرکار، محلہ گؤشالہ، میرا مرشد وا۔ آپاں تے جنی دیر جیندے آں بھائی، جاندے رہنا۔ تے مٹھو بھائی نے مینوں بڑا کہیا ہٹ جا، میں کہیا میں ہٹ نہیں سکدا، ہٹ نہیں سکدا۔ ہٹیا تے اودوں نہیں ساں جدوں بندیاں کہیا بھج جا، 1.5 لکھ روپیہ پے جانا ایتھے، پیسے تینوں پے جانے نیں۔ میں کہیا بندے نہیں بھجدے، جوٹھاں بھجدیاں نیں۔ میدان چ مراں گے، میدان چ سڑاں گے۔ رکشہ گوا تا پر بھجے نہیں ساں آپاں۔ ایہہ تہاڈیاں دعاواں نیں، تسیں وڈے بھرا جے، مینوں جاندے جے، میں بندہ جداں دا وی ہیگا واں، پر ہیگا تہانوں پتا وا۔ ہاں جی، بہت مہربانی ساریاں بھراواں دی۔ میری کبڈی جنی ٹورنامنٹ کمیٹی اے، ساریاں دی بھائی مہربانی، جنہاں نے اینا کبڈی واسطے کیتا یار۔ سلطان جٹ اور میاں شروز صاحب اور میاں شراز صاحب اور کاکا ایدھر میرا بھرا پچھے بہت کم کر رہیا وا، اور منا اور بھٹی صاحب، یار سارے میرے ویر نیں 388 توں، جنہاں نے کبڈی واسطے رات دن اک کر دتی یار۔ تے ایہہ دن آیا وا، اسیں صبح 7 وجے دا میں آیا واں تے رکشے دے وچ میرا سلامت پہلوان سوٹ پیا ہویا وا، لیکن پایا نہیں گیا کیونکہ یار کم کردے رہے آں چاند۔ کی کریے یار، اتوں سکن ایداں دی اے کہ میں پا وی لواں تے پتا تے لگنا کوئی نہیں۔ میں کہیا فیر اوں آ، ایداں ای چلدے رہ۔ آ گیا جی، آ گیا۔ یار مینوں لگدا ٹائم مکن لگا تے پیسے پے جانے جے۔ ہن میں آؤن لگا تہاڈے ول، پہلاں میں بھائی مٹھو دی گل سن لواں۔ جی ٹیم آ جاؤ، مہربانی۔ 245 تلونڈی۔ بھائی عتیق جی، ٹیم لیاؤ، مہربانی۔ لو ٹیم میرے خیال نال آ گئی جی، ٹیم آ گئی۔ حاجی کاشف مشتاق صاحب صدقے جی۔ لو ٹیم آ گئی 245 تلونڈی جی، عتیق ورک کبڈی کلب، اک واری تاڑی مار دیو۔ حاجی شاہ صاحب سعودی والے، حاجی لیاقت صاحب، 157 چیتے۔ ایہہ میاں وسیم صاحب، ایہناں دی ٹیم آ، ساڈے مہان پروموٹر آ۔ حاجی شاہ صاحب، حاجی لیاقت صاحب، 157 چیتے، حال مقیم سعودیہ۔ جناب چوہدری عتیق ورک صاحب، بڑی مہربانی۔ لو پورا سیٹ، کیا بات آ جناب، پوری ٹیم دا شکریہ، ویلکم، بڑی مہربانی۔ گراؤنڈ کلیئر کر دیو، میچ شروع کرائیے جی۔ عتیق ورک صاحب ویلکم، بڑی مہربانی۔ جی آیاں نوں جی۔ لو بھائی گراؤنڈ کلیئر۔ بھائی گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی۔ Ground clear, ground clear. اج دے جناب میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ دے وچ موجود۔ 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب ورسز 320 شکیل جٹ کبڈی کلب جی۔ دونوں ٹیماں دا شکریہ اور سٹیج تے بیٹھے تمام مکھ مہماناں دا شکریہ ادا کراں گے اچے جیہے طور تے، جو کبڈی دے نال پیار کیتا، نوجواناں نوں تھاپڑا دین واسطے تشریف لے کے آئے۔ حاجی محمد زمان صاحب، بڑی مہربانی، اور ایہناں دے نال جناب پکا جرانہ ملک اسلم صاحب، بڑی مہربانی جی، سٹیج تے موجود جی۔ بھائی گراؤنڈ کلیئر کر دیو، میچ شروع کراؤ۔ ہاں جی، میچ شروع کراؤ جی۔ 320 شکیل جٹ شہید اوڈھا کلب اک پاسے، عتیق ورک کبڈی کلب، حاجی شاہ صاحب سعودیہ، حاجی لیاقت صاحب سعودیہ، اوہناں دا کلب اک پاسے۔ جناب سپورٹس نمبر لاہور عمران اشرف، پنجابی میڈیا والیو، حاجی شاہد سعودیہ والا بہت وڈا پروموٹر ہے کبڈی جگت دا۔ حاجی لیاقت صاحب سعودیہ والے، حاجی شاہ صاحب کہ ہر ویلے بس رب رب کریدا۔ حاجی شاہ صاحب، تہاڈے لئی آ ایہہ کہ ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ مندا جریدا، تے پارس کدے کھادا نہیں وساہ ویری the. سجناں دا صبح شام پانی بھریدا، سجناں دا صبح شام پانی بھریدا۔ حاجی صاحب، تے ہر شے بھل جے تینوں بیبا، ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ نسلاں اتے گل مکدی اے، تینوں ایہہ گل بات نہ بھلے۔ تاں رب تاں مہراں کردا رہندا پارس بندیاں اتے۔ بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے، بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ ہاں، شاہ صاحب نے ودیس رہ کے وی اپنی مٹی نال وفاداری دا ثبوت دتا۔ حاجی صاحب، لو you آ، محبتاں پریتاں دا، آدر دا، ستکار دا۔ میرا وڈا بھائی حاجی شاہ صاحب سعودیہ توں لائیو ٹھٹھ لے رہیا اپنے کلب دے میچ دا۔ لے جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ کہ ویکھ پنڈ وچ پھردے آ شیر سجنا، جوڑ سانھاں دے ہونے اج فیر سجنا۔ ویکھو کون کیہنوں کردا ہے ڈھیر سجنا۔ سچے بادشاہ نے تے مہر سجنا، سچے بادشاہ دی مہراں لے کے گراؤنڈ دے وچ۔ سر گامی، کرا دے شروع یار۔ سر غلام محمد گامی، میری جان، میچ شروع کراؤ، لیٹ نہیں کرنا ہیگا۔ ایدھر عدیل ورک میرا بھائی 321 سیوال اور نال نال احسن ورک 321 سیوال۔ آ جناب ماسٹر شیف والے جو پیزا ہٹ والے جناب، اوہناں ولوں جیہڑا پیزے دا مان سمان مہماناں لئی پجیا۔ سو ماسٹر شیف والے، تہاڈا بہت شکریہ۔ لے جی میچ شروع کراں بھائی، لیٹ نہیں کرنا ہیگا۔ اوئے وسیم یار کیوں؟ چلو چلو یار، جاپھی کھڑے ہووو دوویں ٹیماں دے۔ جاپھی کھڑے ہو جاؤ، اللہ دا ناں جے۔ اقبال بالا ساڈا وچ جی انجرڈ جیہا رہیا، تھوڑا جیہا آؤٹ رہیا کبڈی وچوں، لیکن فیر گراؤنڈ چ آیا۔ سو اقبال بالا، رب مہر کرے۔ چلو جی، دوئے پاسے عتیق ورک کبڈی کلب، پپو ہوراں the club ground وچ پج گیا جی۔ 245 کعبے تلونڈی مونگی بنگلے توں۔ وشیش طور تے ایہہ دنے میچ کھیڈ کے آئے آ جی 201 ٹوبریاں والے، اور راتیں ایتھے کھیڈ رہے۔ ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ ہو جی۔ نہیں آہندے نیں ہنے ای۔ ڈھول والے کتھے آ؟ چلو جی، ساڈے مہمانِ گرامی جناب حاجی رضوان صاحب، نیو الرشید جیولرز، ٹوبہ ٹیک سنگھ، ملک اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی، ٹوبہ ٹیک سنگھ جناب تشریف لے کے آؤن گے۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ آؤ جی، کتھے باقی شراز لے کے آ مہماناں نوں۔ آ ڈھول والے ایدھر لاگے آ جاؤ۔ ایہہ ڈھول دے ڈرائیور ای چینج ہوندے رہنے۔ آ جاؤ یار جلدی جلدی۔ آ جی آؤ۔ چل ہن لے آؤ جی مہماناں لے کے، ٹیماں لائن اپ یار، 1 منٹ لگنا۔ ٹیماں لائن، گامی، ٹیماں لائن اپ یار کر دے جلدی جلدی۔ چل بھائی وسیم، ٹیماں لائن اپ کرو۔ اج دے ساڈے مہمانِ گرامی جناب حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولرز، ٹوبہ ٹیک سنگھ جناب دے ہمراہ ملک محمد اسلم صاحب جناب، الغفور ویلفیئر سوسائٹی، ٹوبہ ٹیک سنگھ جناب حاجی کاشف مشتاق دے پیار بھرے سدے تشریف لے کے آئے ہوئے سارے پردھاناں دا بہت بہت شکریہ۔ ویلکم، ست بسم اللہ۔ جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں، جنیاں چتراواں پگاں لائیو ٹھٹھ لے رہیاں، سب دا بہت بہت شکریہ۔ اور میرا بھائی عاصم باجوہ بحرین توں لائیو ٹھٹھ لے رہیا جی۔ عاصم باجوہ بحرین توں، چاچے عبدالغفور باجوے دا سان پت زہیب باجوہ، عاصم باجوہ بحرین توں لائیو ٹھٹھ لے رہیا جناب اج دے کبڈی کپ دا۔ اور جناب چودھری مزمل باجوہ بحرین، نیو ٹریڈرز والے بحرین توں لائیو ٹھٹھ لے رہیا جناب چودھری مزمل باجوہ صاحب جناب بحرین والے، اوہ وی لائیو جڑے اج دے کبڈی کپ دے راہیں۔ سو بہت بہت شکریہ ایہناں دیاں محبتاں پریتاں۔ چودھری طاہر باجوہ صاحب بحرین توں لائیو جڑے آ جی اج دے کبڈی کپ دے۔ طاہر باجوہ، چودھری مزمل باجوہ، چودھری عبدالغفور باجوہ 312، ہال آف بحرین، چودھری عاصم باجوہ، چودھری زہیب باجوہ بحرین والے لائیو ٹھٹھ لے رہے آ جی اج دے کبڈی کپ دے۔ لے وی دوواں ٹیماں نال ملاقات۔ حاجی محمد رضوان صاحب جناب، نیو الرشید جیولرز ٹوبہ ٹیک سنگھ، ملک محمد اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی ٹوبہ ٹیک سنگھ جناب، بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ عتیق ورک دے مینوں لگدا ادھے ادھے کھڈاری مینوں لگ رہے آ، زیادہ کھڈاری نہیں آئے ہیگے۔ وسیم۔ نبی۔ آؤ جی بسم اللہ، آؤ جی بسم اللہ۔ جناب ملک محمد اسلم صاحب، الغفور ویلفیئر سوسائٹی ٹوبہ ٹیک سنگھ، حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولرز ٹوبہ ٹیک سنگھ۔ جناب حاجی کاشف مشتاق دے پیار بھرے سدے تشریف لے کے آئے ہوئے۔ جناب ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں، کھڑے متھے، کھلیاں باہاں۔ جناب سواگت ہے جناب میرے مہمان گرامیاں دا۔ لو جی میچ کراؤ جی شروع، میچ کراؤ جی شروع۔ ایس ویلے گراؤنڈ دے وچ اج دا پنجواں میچ جیہڑا کھیڈیا جاؤگا۔ 320 ٹوبے دی دھرتی دا انمولا پنڈ آ بھائی ایہہ۔ سب توں زیادہ پلیئر جس دھرتی توں تیار ہوئے آ، ایہہ اوہ دھرتی آ جیہڑی دھرتی دی ککھوں شکیل جٹ شہید نے جنم لیا، دنیا وچ وڈا ناں چلیا۔ اوہدے پنڈ دی ٹیم کھیڈ رہی ہے گراؤنڈ دے وچ۔ آ گیا جی پہلی ریڈ تے شانی پی والا، استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ دا شاگرد کہ بوٹیاں نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جد ایہہ رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ، تے ہس دنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ شانی پی والا، ایہناں دی تاراں وی کڈھو یار ڈھول والے دے وچوں۔ شانی پی والا دوئے پاسے دھاوا بولدا آیا اور لکھاں دے پاٹ دا کیتا وادھا پی والے شانی نے اپنے کلب دے کھاتے۔ ہلکی جیہی سٹ جیہڑی ایس گل سمیں کھڈاری نے محسوس کیتی اے۔ رب سوہنا مہر کرے، تتی لو توں بچا کے رکھے۔ شیرا آ گیا جی اگلی ریڈ دے اُتے۔ جی شیرا کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ جناب چودھری عتیق ورک دا شاگرد حاجی شاہ صاحب 157 چیتے، حاجی لیاقت صاحب 157 چیتے والے مان کردے اس کھلاڑی تے۔ شیرے دی کبڈی، لو اپنے آپ نوں کلیئر کیتا، لیکن دوجے پاسے منڈا کھچ پٹ گیا، کھچ پٹ گیا۔ صدقے نوجواناں، اور تاڑی مار دیو کہندے وڈے مانی دا۔ ایہہ بھتیجا ٹرائی کر رہیا کھیڈ میدان دے وچ، کوکے جٹ دا ہویا منڈا، فلاں چ پوائنٹ the کردا ہویا وادھا۔ لو اگلی کبڈی پاؤن واسطے اقبال بالا۔ اس منڈے دی اگر بائی جی 320 دی گل کریے، باہلی دنیا فین آ۔ بھائی شکیل جٹ توں بعد، بھائی مبشر توں بعد آ بالے دی دنیا فین آ۔ چل وی اقبال بالا کھیڈ میدان دے وچ، استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ، چک 320۔ چل وی نوجواناں پا دے کبڈی، سیانا کبڈی کھلاڑی، اگے چار جاپھیاں منڈا دیکھ رہیا، 245 تلونڈی والا، استاد عتیق ورک دا شاگرد منڈا، گٹ پھڑن دی ٹرائی کر رہیا۔ علی، علی صدقے نوجواناں، لیکن پوائنٹ ریڈر دا ہو چکیا، پوائنٹ 320 دا۔ لو اگلی کبڈی پاؤن واسطے آ گیا کھیڈ میدان دے وچ اکبر ڈپٹی۔ چل وی اکبر ڈپٹی، اس منڈے دا سٹائل بہت ودھیا کبڈی پاؤن دا۔ ایدھرلے پاسے 2 نمبر توں منڈا ٹرائی کردا ہے، ڈبل ٹچ، پوائنٹ۔ پوائنٹ ہو گیا جی اکبر جٹ دے کھاتے، عتیق ورک کبڈی کلب دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ پھاڈا ٹارزن اگلی ریڈ تے آ گیا جی۔ عرفان پھاڈا ٹارزن، ٹیکیا دھرتی ماں نوں متھا، رب سوہنے نوں من کے دھیایا، اللہ توبہ کیتی اے، بول دتا دھاوا ایس ویلے ٹارزن نے گراؤنڈ دے وچ۔ پھاڈا ٹارزن ایس ویلے بولدا دھاوا، ٹکر کدھر ہوندی اے؟ لگا سیگا جھارا لگا، جھارا، جھارا آرمی والا لگا، پر پوائنٹ ایس ویلے پھاڈا ٹارزن جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ شیرا آ گیا جی، عتیق ورک دا شیرا اگلی ریڈ تے بولوگا دھاوا۔ اگے وڈے مانی دے بھتیجے کھڑ گئے کنیاں تے، علی جٹ اک کنی، شانی جٹ دوئی کنی، مانی جٹ وچالے، نالے مبشر ورک کھڑا وچالے۔ چوراں وچوں کیہڑا ٹھل پاؤندا، تاں ذوالفقار جٹ دا کیہڑا شیر سامنے ہوندا۔ آ دیکھ شیرا، آ دیکھ شیرا، آ صدقے، آ صدقے، لگ گیا ورکاں دا سانھ پت۔ او جٹا سرعام توں تاں دھکا کردا، ساڈا چلدا دھکا اسیں تاں کردے۔ او ورکا سرعام توں تاں دھکا کردا، او ساڈا چلدا دھکا اسیں تاں کردے۔ مبشر ورک انٹرنیشنل کبڈی کھڈاری، کیتا پوائنٹ اپنے شکیل جٹ بھرا دے ناں دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی 20 والا شانی ایس ویلے، نویں پنیری دا بہت سوہنا سنکھا ریڈر ایس ویلے، بولدا دھاوا ایس ویلے شانی 20 والا۔ ٹکر ٹکر کدھر ہوندی اے۔ علی اک کنی، جاڑا دوئی کنی، وچالے اعظم جٹ، شہزاد انصاری۔ اوہ لگے ایس ویلے جاڑا لگا سیگا، پر شانی پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ جی اکبر ڈپٹی کبڈی پائے گا کھیڈ میدان دے وچ۔ حاجی رضوان صاحب، آہ منڈے دی کبڈی ویکھنی جے۔ ملک اسلم صاحب، وارا ویکھ کے۔ چل وی نوجوانا، پا کبڈی، اکبر ڈپٹی۔ چل وی نوجوانا، کرا دے بلے بلے، دھن دھن۔ اگے دیکھ رہیا چار انمول ہیرے، چک 320 شکیل جٹ دے، پینڈو کھلاڑی۔ ایدھر ویکھنا پئے گا کیہڑا منڈا بہہ جا بہہ جا کرائے گا۔ مبشر ورک، ورک ویر گیا۔ آ مدثر ورک پنجاب پولیس والے دا چھوٹا بھائی، کرا گیا ات، کرا گیا سرا منڈا ورکاں دا۔ تاڑی مار دیو ٹکا کے اک واری منڈے واسطے۔ دیکھ پت جٹ دا جپھے تے کھلوتا ای، شیر دا ای پوتا تاں، شیر دا ای پوتا ای، وڈے وڈے سائیں دے کولوں ڈردے، جنہاں نے پھڑیا رج دھوتا ای، فیر اک نے جنہوں پھڑیا دھو کے پھڑیا۔ اودھر دیکھ شیرا۔ دوواں ٹیماں دے وچ نا اک اک کوچ، باقی بھرا باہر نوں آ جاؤ۔ دوواں ٹیماں دے وچ اک اک کوچ، باقی بھرا دوواں ٹیماں دے جیہڑے فالتو بندے آ نا نال سپورٹر، پروموٹر سارے باہر نوں آ جاؤ۔ اشفاق جٹ شیرے تلونڈی لگا سیگا، پر پھڑنا ٹارزن پوائنٹ the کردا ہویا وادھا۔ آ گیا جی دوئے پاسے سعد جٹ، سعد جٹ ٹچ ماریا جی ایس ویلے شانی جٹ نوں، سعد جٹ، شانی جٹ، چل جٹ نوں جٹ۔ آ جدے سعد جٹ پوائنٹ the وادھا کردا ہویا عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ تگڑی چل رہی کبڈی۔ جناب مہر ثناء اللہ صاحب سپیشلی طور تے سنگاپور توں تشریف لے کے آئے آ۔ سلطان جٹ دے بھراواں ورگے یار مہر ثناء اللہ صاحب، جناب ست بسم اللہ، جی آیاں نوں کھڑے متھے۔ آؤ دیکھ رہیا اقبال بالا، حاجی قاسم مشتاق صاحب، آج اقبال بالا ڈبل ٹچ پوائنٹ ایس ویلے اقبال بالا جوڑدا ہویا کیسوی دی دھرتی دے کھاتے۔ جی زندہ باد جی۔ لو اگلی کبڈی پاؤن واسطے استاد مٹھو جی، آہ منڈا اکبر ڈپٹی کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ حاجی کاشف مشتاق صاحب، ایہناں دی محبتاں دا شکریہ، بڑی مہربانی۔ چل وی نوجوانا، پا کبڈی، ایدھر ویکھنا پئے گا۔ Hello, hello. 1، 2 مچا۔ ہیلو۔ Hello, hello, hello. Hello, hello. ہاں جی، thank you جی۔ میچ جیہڑا اگلیاں ٹیماں 328 بمقابلہ منشا گجر اینڈ فوجی شکیل کبڈی کلب۔ ایہہ ٹیماں وی ریڈی ہو جاؤ۔ شانی وی والا گیٹ تے آ گیا جی، پل پل پمپ کردا ہویا۔ میرا ویر آ جی رکیش 307، معین جٹ 307 نہیں پج چکے لیکن I am really miss you Rakesh 307، love you ویرے۔ آ دیکھ ذرا اعظم جٹ، اشفاق جٹ دا چھوٹا ویرا، شانی وی والا، شانی وی والا۔ آ دیکھ ذرا نکرے گھوڑے والیاں چالاں وی والے، شانی دیاں۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے۔ اگلی تے آ گیا جی اکبر جٹ ڈپٹی آ گیا۔ کہندا ڈولیاں چ مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے وکھائی جٹ نے، بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدوں پنڈ وچ پائی جٹ نے، بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدوں پنڈ وچ پائی جٹ نے۔ آ لگا احسان جٹ، آ احسان جٹ، کہ کردی اے دنیا سلام جٹ نوں، آؤندے یارے رک نے طوفان جٹ نوں، آؤندے یارے رک نے طوفان جٹ نوں۔ پر پوائنٹ اکبر جٹ پوائنٹ the کردا ہویا ودھ ایس سمیں۔ اگلی ریڈ فیر 320 شکیل جٹ کبڈی کلب۔ جی رمضان کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ چل وی نوجواناں پا کبڈی۔ لو اگلے پاسے 245 تلونڈی دے چار ہیرے کھڑے، ویکھنا پئے گا۔ آ منڈا کنیاں والا صدقے، صدقے، دیکھ ذرا بگلاں بھردا ہویا سامنے ہویا منڈا۔ آصف جٹ، شیر تلونڈی، آصف جٹ، شیر تلونڈی، اشفاق جٹ دا چھوٹا بھائی، کیتا پوائنٹ the وادھا۔ لے وی ایہہ ہاف ہو گیا۔ آؤ جی ہن اگلے دوویں ہی کلب، 328 دے کلب دے وچ وی سپر سٹار، دوئے پاسے منشا گجر دیوی داس والا، اوہدے کھڈاری آؤن گے گراؤنڈ دے وچ۔ میں نا فیڈریشن من چکیا، ٹائم ہی تھوڑا ہویا وا، میچ زیادہ کرا چھڈنے نیں۔ عتیق ورک دے پوائنٹ آ جی 13، شکیل جٹ کبڈی کلب دے پوائنٹ آ جی 18.5، 13 اور 18.5۔ پہلا ہاف کھیڈیا جا رہیا گراؤنڈ دے وچ۔ آؤ جی منشا گجر، دوئے پاسے کلب آؤ گا 328 ڈورا کبڈی کلب۔ ٹیماں دوویں گراؤنڈ چ پج جاؤ۔ جی اگلے میچ واسطے ٹیماں ریڈی رہن جی، اگلے میچ واسطے وی ٹیماں ریڈی، مہربانی۔ بھئی ٹیماں ریڈی رہن، مہربانی۔ حاجی رضوان صاحب، کہ رب قادر کریم رحیم ایسا، کوئی رحیم نہیں اللہ پاک ورگا۔ بعد رب توں ساری کائنات اندر، دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا۔ دنیا داری دے سارے رشتیاں وچ، کوئی ساتھ نہیں ماں دے ساتھ ورگا۔ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ دو جگ اندر جے توں سکھ چاہنا، دساں عمل میں کر توں پی لیا کر۔ جس حال اندر ماں ہووے راضی، اس حال دے وچ توں جی لیا کر۔ اچا بول نہ ماں دے کول بیٹھے، ماں سامنے لباں نوں سی لیا کر۔ جد تینوں سکون دی لوڑ ہووے، پیر ماں دے دھو کے پی لیا کر۔ کہ ماواں نام نیں اوہناں نعمتاں دا، جو جگ تے ملدی دوجی وار ہے نی۔ لکھ تائیاں چاچیاں ہون بھاواں، ماواں ورگا تے کدھرے پیار ہے نی۔ کر ماں دی خدمت رب وی خوش ہوندا، اس توں وڈا تے کوئی اوتار ہے نی۔ اوہناں گھراں چ کدے نہ ہون وادھے، جتھے بےبے باپو دا نہیں ستکار ہے نی، جتھے بےبے باپو دا نہیں ستکار ہے نی۔ جنہاں نے بھائی جی ہاں جی، مہر ثناء اللہ صاحب، ہاں، سنگاپور، جناب، ست بسم اللہ جی آیاں نوں۔ میرا بھائی میاں شروز احسن، جناب، میرا بھائی بہروز کنگ، میاں شروز دا بھائی جناب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ لے وی میچ جیہڑا شروع کراؤ۔ کہ رب سوہنے نے رکھ دتے نیں اک شے دے دو ناں، رب سوہنے نے رکھ دتے نیں اک شے دے دو ناں، عرشاں اتے جنت تے جگ اتے ماں۔ عرشاں اتے جنت تے جگ اتے ماں۔ لے وی آ گیا ایس سمیں شیرا تلونڈی والا بولدا تابا ایس سمیں۔ اگے شانی اک کنی، علی دوئی کنی، مبشر ورک، مانی جٹ، چانس دے اپر کھڑے آ 320 شکیل جٹ کبڈی کلب دے۔ کیہڑا ڈل پاؤندا صدقے، آ دھکا ماریا، باہر کڈھیا۔ پر گامی دس رہیا پوائنٹ ریڈر دے کھاتے۔ پوائنٹ عتیق ورک کبڈی کلب 248 کاپے تلونڈی دے کھاتے منڈا کردا ہویا وادھا۔ شانی بی والا فیر ٹریا ایس سمیں، بی والا شانی فیر ٹریا کبڈی پان واسطے گراؤنڈ دے وچ تے چڑھ چڑھ ریڈاں پاوے، مار مار ہلے، پنڈ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے پنجاب دا تے ماں دا جو لاڑا، جمے کیہڑا جیہڑا پار ایندا چلے، جمے کیہڑا جیہڑا پار ایندا چلے۔ علی تلونڈی والا، شانی بی والا، ہان نوں ہان، دیکھ ذرا جوانیاں کھیڑیاں پوریاں۔ پوائنٹ بی والے شانی دے کھاتے۔ میرا ڈھیرا ڈھیرا سارا سواگت ہے۔ جی، اگلے میچ واسطے وی دونوں ٹیماں مہربانی ریڈی رہن جی۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں۔ اکبر ڈپٹی کبڈی پا رہیا کہ ساڈی محنت نوں لگے جاندے آ، ساڈی قسمت نوں لگے جاندے آ، اسیں محنت دے نال کھولاں گے، ساڈی چپ ای چپ کراؤگی، اسیں سماں آن تے بولاں گے، اسیں سماں آن تے بولاں گے۔ آہ منڈا دیکھ رہیا، گڈ پھڑدا ہے، ٹرائی کردا ہویا، لیکن پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، 245 تلونڈی۔ جناب، میرے لئیے توں آئے ہوئے جناب ستکار جوگ، قابل عزت، قابل احترام ایم خیر ٹریول ایجنسی دے اونر آپ لئیا، عمرہ، ایئر ٹکٹ، ساریاں سروساں جنہاں کول ہمیشہ موجود ہوندیاں نیں۔ جناب زین العابدین صاحب، جناب حاجی قاسم مشتاق تے بہت زیادہ جیہڑے سپیشل چیف گیسٹ نیں، جناب زین العابدین صاحب آپ لئیا، جناب اور اوہناں دے نال نال جناب حاجی کاشف دے، جناب ببر شیر سپورٹ، حمزہ کاشف، عبداللہ کاشف، جناب ست بسم اللہ، جی آیاں نوں، جناب بہت بہت جیہا سواگت، ڈھیرا ڈھیرا سارا ویلکم میرے ببر شیراں دا۔ جناب زین العابدین صاحب آپ لئیا، الخیر ٹریول ایجنسی دے مالک میرے سٹیج دی زینت، جناب ویلکم، جی آیاں نوں۔ اج چھوٹا مانی بی والا، اک وڈا مانی بی والا ہویا، جیہنے تگڑی کبڈی کھیڈی اپنے ویلے دے وچ۔ ایہہ چھوٹا، چھوٹا، ایہہ چھوٹا، ایہہ سوٹے مار جٹ، ایہہ چھوٹا مانی بی والا، ایہہ بی والا جٹ۔ تاڑیاں مارو جیہڑے جیہڑے اج وی شکیل جٹ نوں مس کردے آ۔ تاڑی ٹکا کے آؤ پنجابیو۔ جٹ دی نشانی آ، بیر کے جپھا لاؤنا جٹ دی نشانی اے۔ تھانہ ٹارزن دوئے پاسے آ گئے کبڈی پان واسطے۔ او لگا ای ایس ویلے، جھارا لگا جی، او سٹیا بسترا، آ لا لیا لاک، ٹک ٹک بیت رہیا سماں، چل وی چل، تھانہ ٹارزن، ٹارزن، ٹارزن۔ اور صدقے، او پوائنٹ کہندا جی، ایہہ پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ آئی جھارا، جھارا آرمی والا۔ جناب بہت بہت شکریہ جناب ایم خیر ٹریول ایجنسی لئیے دے اونر جناب زین العابدین صاحب، ایہہ حاجی کاشف مشتاق صاحب دے بھانجے وی نیں، ہمیشہ ای مامیاں دی پگ بھانجے اچی کیتی اے۔ سو بہت بہت شکریہ جناب زین العابدین صاحب، ایم خیر ٹریول ایجنسی لئیا، عمرہ، ایئر ٹکٹ، ساری سروس موجود۔ جناب بہت بہت شکریہ جناب دی آمد، لئیے توں وشیش طور تے پج کے آئے نیں۔ نال جناب دے نال حمزہ کاشف صاحب، جناب نال عبداللہ کاشف صاحب، جناب بہت شکریہ۔ اوہناں دے نال جناب عمر اقبال صاحب 399 توں، اوہ وی موجود نیں جناب میرے سٹیج دے اتے۔ جناب عمر اقبال صاحب 399 والے، جناب بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ سعد جٹ آ گیا جی دوئے پاسے۔ آؤ لگا ای، آؤ لگا ای چاچے دا بھتیج۔ چاچے نے تگڑی کبڈی کھیڈی، بھتیجا دیکھ راہاں ڈک رہیا پوریاں۔ شانی بی والا، بھریاں بغلاں، راہاں ڈکیاں۔ چل وی چل یارا، سانھاں دے بھیڑ، کہ پڑ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ آئی بی والا جٹ، شادی جٹ بی والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی ٹیم آؤ جی نال نال، چند آ گئے بی والا شانی ریڈ دے اتے۔ جی شانی بی والا۔ چل وی نوجواناں پا کبڈی۔ اگے چار جاپھی، ویکھنا پئے گا کیہڑا نوجوان ٹرائی کرے گا۔ ایدھرلے پاسے دیکھ رہیا 2 نمبر توں علی تلونڈی والا، ڈبل ٹچ۔ پوائنٹ جناب جاپھی دا پوائنٹ ہو گیا 245 تلونڈی۔ اگلی کبڈی پاؤن واسطے شیرا کہ ساڈے نال کرے کوئی چلاکیاں، ساکوں جریا نہیں جاندا۔ مطلب کڈھن لئی بائی بائی، بائی بائی کریا نہیں جاندا۔ جیہڑی گل دل تے پٹھ پچھے نہیں، منہ تے آکھی دا۔ ایدھرلے پاسے دیکھ رہیا منڈا ورک، مبشر ورک ٹرائی پوری کردا ہے۔ انٹرنیشنل کبڈی کھلاڑی دیکھ رہیا مدثر ورک، پنجاب پولیس والے دا چھوٹا بھائی، ڈھاہ کے اتے بہہ گیا منڈا، دیکھ رہیا پوائنٹ ریڈر دا ہو گیا۔ شکیل، چاند جت ہار تاں رب وس آ، لیکن پٹاکے پورے پے رہے ایس ویلے گراؤنڈ وچ۔ قاری احسان الحق صاحب، مرکزی امام مسجد 388 جیمبے جناب، ویلکم، ست بسم اللہ۔ قاری احسان الحق صاحب، میری طرفوں، میاں شہروز حسن صاحب دی طرفوں تہاڈا سواگت ہے۔ اگلی ریڈ تے دیکھ رہیا آ گئے ایس ویلے تھانہ ٹارزن، حاجی کاشف مشتاق، میاں شہراز 88 والا دا میلہ اج پورے سکڑاں تے چل رہیا ہے۔ آ گیا جی اکبر جٹ دوئے پاسے، اکبر جٹ دوئے پاسے۔ بولدا دعویٰ 245 تلونڈی اے۔ سپورٹس کلب لاہور، میاں عثمان اشرف دا گوانڈھی پنڈوں آیا ہے۔ عمران اشرف دے گوانڈھی پنڈ والا جٹ پریوار دا منڈا اکبر جٹ، سامنے سا ذوالفقار جٹ دا بھتیجا بلال جٹ بی والا، پر اکبر جٹ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ ایس ویلے شانی بی والا فیر پاؤگا ریڈ کھیڈ میدان دے وچ۔ جی، شانی بی والا کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ اس منڈے دا پنڈ 320۔ چل وی نوجواناں پا دے کبڈی۔ اگے چار جاپھی، ایہہ ویکھنا پئے گا کیہڑا منڈا ٹرائی کرے گا، کیہڑا بلے بلے کرائے گا۔ عتیق ورک دا شیر لگیا۔ دیکھ رہیا سامنے ہویا حاجی شاہ صاحب دا چہیتا جاپھی، گٹ پانے دی ٹرائی کردا ہے، لیکن پوائنٹ ریڈر دا، پوائنٹ 320۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں، بھائی شما جی، ٹیم ریڈی کرواؤ جی۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں مہربانی اپنی تیاری شروع کرو جی۔ ایدھرلے پاسے دیکھ رہیا منڈے نے ٹچ ماریا، سامنے کیتا، کبڈی دے وچ نیو انٹری، لیکن پوائنٹ 245 تلونڈی دے کھاتے۔ عتیق ورک دی اکیڈمی فیر فلاں چ پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے عرفان ٹارزن۔ چل وی نوجواناں پا دے کبڈی کھیڈ میدان دے وچ۔ دھن دھن کرواؤن واسطے 320 دی دھرتی ولوں استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ دی اکیڈمی ولوں کبڈی پا رہیا علی۔ علی دیکھ رہیا صدقے تیرے، علی تلونڈی والا۔ اور فیر اک جناب انمولے جیہے پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم واسطے۔ آ گیا علی بھائی شیرا۔ شیرا تلونڈی والا اگلی ریڈ تے آ گیا۔ پر کی ہے جی؟ یار فانے ٹارزن، تسیں تاں ایتھے تلک کڈھن لگ پیندے۔ ٹائم نال پہنچیا کرو جا کے۔ آ گیا جی شیرا تلونڈی والا، فیر بولدا ہے دعویٰ ایس سمیں گراؤنڈ دے وچ۔ اک کنی کھڑا جی ایس سمیں علی جٹ، مبشر ورک دوئی کنی، وچالے کھڑا جی آئی مانی جٹ، آئی جٹ، مانی جٹ۔ ریکارڈ بولدے آ کہ ٹھنڈ وچ علاج ہوندے نہیں سٹاں دے۔ پنڈ توں کینیڈا تک بولدے ریکارڈ جٹاں دے۔ پنڈ توں کینیڈا تک بولدے آ ریکارڈ جٹاں دے۔ مانی جٹ نے کیتا پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ تے شانی آ گیا۔ جا رہیا کھچ تیاریاں علی تلونڈی والا، پر شانی بی والا اج رکنے چ موڈ چ ہے نہیں۔ پوائنٹ ایس ویلے شانی جوڑدا ہویا 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ اج بلال باجوہ وی آؤٹ آف پرفارمنس، وڈا مانی وی اج چپ چپ جیہا ہے اور نال نال ساقی جٹ وی کہندے آ گراؤنڈ ٹریننگ چ تھوڑی جیہی کھچ جیہی محسوس کیتی اے۔ تو اللہ پاک مہر کرے۔ ایدھر دیکھ شیرا، ریڈ اکبر ڈپٹی دی اور سامنے، سامنے، سامنے آ شانی جٹ بی والا، وڈے مانی دا بھتیجا۔ آہ دیکھ شیرا لک پرے یار، پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دے کھاتے، عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ جی اقبال بالا، جناب بھائی زین العابدین صاحب، ایہناں دا شکریہ جو میچ انجوائے کر رہے نیں۔ جناب سپیشلی طور تے میچ ویکھن واسطے تشریف لے کے لیہ توں، بڑی مہربانی جناب، ویلکم جی آیاں نوں۔ ایدھرلے پاسے کبڈی، چل وی نوجواناں پا کبڈی۔ بالکل چھوٹا قد کے پھیتا پھیتا پھیتا، ماہیا میرا نکا جیہا میں کھچ کے برابر کیتا۔ اگے ویکھنا پئے گا، علی کھڑا تلونڈی والا، کیہڑا نوجوان ٹرائی کرے گا، کیہڑا کرائے گا؟ دھن دھن، بہہ جا، بہہ جا۔ صدقے نوجواناں، دیکھ رہیا گٹ پھڑدا ہویا، لیکن دوجے پاسے تیرے صدقے لک دوالے باہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ ایدھر جناب چودھری عتیق ورک جی، حاجی شاہ صاحب سعودی والے مان کردے ایہناں نوجواناں تے۔ دیکھ رہیا منڈے نے بغلاں بھریاں، بلے بلے کرواندا۔ اے اشفاق دا ویرا، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ ایہہ بھائی اشفاق جد ایہدے جپھے پیندے آ تے 2016، 17، 18 تیرے تن سیزن چیتے آؤندے نیں۔ جد گوجرے ٹوبھے فیصل آباد چ اشفاق جٹ نے دھوڑاں پٹیاں، پر آہ دوئے پاسے سعد جٹ، بلال جٹ، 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 جٹ پوائنٹ ایس ویلے۔ جٹ، علی جٹ لگا سی پوائنٹ ایس ویلے سعد جٹ۔ لے وی پہلا ہاف جیہڑا اے، میچ مک گیا جی۔ اچھا جی، لیاؤ جی، نمبر دسو جی کنے کنے۔ مولوی سلامت صاحب، اپنے اعمال نامے دیوو۔ 21، کنے جی؟ 25 پوائنٹ عتیق ورک کبڈی کلب، شکیل جٹ کبڈی کلب 320، 27.5۔ ایہہ ڈھائیاں پوائنٹاں توں شکیل جٹ کبڈی کلب ون کر گیا۔ اگلیاں ٹیماں آؤ جی، ایہہ وی کہندے آ سپر سٹاراں دا مقابلہ کھیڈیا جان لگا اے۔ منشا گجر جیہدا وڈا نام چلیا کبڈی دے وچ، اور دوئے پاسے کلب ہیگا 328 شمے رندھاوے دا۔ سو دوویں ہی کلب کٹ کر کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ میرے جنے وی ستکار جوگ، پیار جوگ مہمانِ خصوصی تشریف لے کے آئے نیں، سب دا بہت بہت شکریہ۔ ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ نال ہی اگلے میچ دی ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ۔ میرے جنے وی ریفری اے، پر گامی جی تہاڈا بہت بہت شکریہ۔ ایس گامی نے جنی سروس کبڈی نوں دتی اے نا، اینی تے جیز ٹہلن والے وی نہیں دتی ہیگی اج تک سانوں۔ سر گامی رب شاہپور بھٹھے والا اک تقریباً کوئی 50 سالاں دا عرصہ کبڈی گراؤنڈاں تے گزار رہیا، سو اللہ پاک مہر کرے۔ سو ٹیماں اگلیاں آؤ جی، ٹیماں اگلیاں گراؤنڈ جلدی جلدی کٹ کر کے آؤ۔ ہن اگلیاں گلاں، سراں دا بادشاہ دتا ٹوبھے والا۔ استاد منشا جی، استاد شکیل، ٹیم لے کے نا 5 منٹ چ اندر آؤ۔ تہانوں پتہ جرمانے رکھے گئے نیں، خود ہی تسیں رکھے نیں، فیر نہیں کہنا، ناراض نہیں ہونا۔ اور استاد شما جی، تسیں وی ٹیم لے کے 5 منٹ ٹائم اے دوناں نوں، گراؤنڈ چ پہنچو۔ فیر نہ کہیو تہاڈے پیسے کٹے گئے نیں، کرایہ کٹیا گیا وا، تہانوں جرمانہ پے گیا وا۔ پہنچو، پہنچو، پہنچ کرو، جیویں ساریاں ٹیماں نے پہنچ کیتی نا، اج دسیا وا کبڈی فیڈریشن ٹوبھا دے، میں کہنا اج بیٹھے ہوئے نیں، پہاڑ بیٹھے ہوئے نیں میرے سامنے پگاں بنھ کے، اور رانا ماجد صاحب بیٹھے ہوئے نیں، آئے ہلکا ہلکا مسکرا رہے نیں نال۔ آئے چوہدری مطلوب صاحب جدوں وی آئے نیں گراؤنڈاں دے وچ دھوڑ مچا کے گئے نیں، اور نال موڈھا لا تا فیر ساڈا وڈا ویر حاجی کاشف صاحب، تسیں نا کبڈی نا، میں کہنا محبتاں ونڈ دتیاں نیں، مزہ آ گیا، چس آ گئی۔ کبڈی فیڈریشن ٹوبھا ان شاء اللہ تعالیٰ، ان شاء اللہ تعالیٰ جیہڑی چین چلاؤن جا رہی اے نا، ایدھر آ وسیم، ایہہ کوڈی صرف 388 مکنی نہیں ہیگی۔ ایہہ سمجھ لو اسیں اج ابھی تو پارٹی شروع ہوئی اے۔ ان شاء اللہ تعالیٰ اللہ دے حکم دے نال ایسی چین چلنی اے کہ تہانوں ہر ہفتے ٹورنامنٹ، ہر ہفتے ٹورنامنٹ۔ او تسیں کہنا کوئی چھٹی تے دے دیو، او کبڈی فیڈریشن والیو چھٹی دیو۔ آ گیا پاکستان ایئر فورس کھنڈر تیارا۔ او میں صدقے جاواں۔ لو آ گیا جناب استاد منشا گجر، تاڑی مار دیو پنجابیو۔ پنج ورلڈ کپ کھیڈن والا سٹار، نال جناب فوجی شکیل صاحب، 148 چوہلا جناب، بہت ودھیا سیٹ۔ صدقے نوجواناں، آہ دیکھ رہیا شہباز پاڈا آ گیا کہندے، ایہنوں وی ایہی پاڈا ہی آکھیا کرنا۔ جنو جٹ، کامی کنگ آ گیا صدقے نوجواناں۔ اور دیکھ رہیا ولید گجر، صدقے بالکل تیار بر تیار۔ شما وی آ گئے پچھے۔ او میں صدقے جاواں شمیا تیرے۔ او ملنگ کوچ آ گیا، تاڑی مارو یار دوناں کوچاں واسطے۔ تاڑی مار دو۔ درویش کوچ نیں دونوں یار۔ دوناں ٹیماں دے وچ سپر سٹار پلیئر۔ ایہہ ساڈا چھیواں میچ وا، چھیواں میچ ہون جا رہیا وا۔ اس توں بعد وی دو میچ جے، جیہڑیاں جتیاں ٹیماں نیں نا، اوہناں دے دو میچ ہونے جے، جائیو نا۔ چس، چس، چس۔ ویکھو میچ، میچ ہی میچ تہانوں دکھاتے نیں اج۔ ایہہ ٹکٹاں والے میچ تہانوں جیہڑے نا فری دکھائے نیں یار، بڑی محنت۔ آ بھالو وی آ گیا ساڈا یار۔ میرے استاد ڈھولی دا شاگرد وی آ گیا جے بئی گراؤنڈ دے وچ۔ اک چیز تہانوں دسیے، رانا ماجد وی، وسیم، رانا ماجد وی استاد ڈھولی دا شاگرد تے دتا ٹوبے والا وی یار، درویش جیہا بندہ۔ استاد ڈھولی اک ملنگ جیہا ویر، اک ملنگ جیہا بھرا جیہنے اپنی کبڈی دی دنیا دے وچ کبڈی نوں وائبریشن لائی اے۔ اللہ نے اوہنوں بڑی عزت بخشی سی۔ اللہ تعالیٰ ہر بندے تے اپنا اک ٹائم لیاؤندا وا، اور ایسا ٹائم اک ٹیم، استاد جی، استاد منشا جی، کتے ساڈے کول 2 منٹ آ جاؤ نا ایدھر نوں کتے ہولی جیہی، نہیں آ جاؤ ہولی ہولی۔ آؤنا پینا تہانوں، فیر ٹائم نہیں میرے کول ملنا ہیگا۔ آ جاؤ ایدھر نوں۔ تسی نا اج توں 20 سال پچھے جاؤ نا، تے اک گڈی نکلدی سی دیوی داس چوں جی، سمجھ لو تسی مزدا سی، جیہدے وچ ٹیم جاندی سی، چار چار ٹورنامنٹ ون کر کے واپس مڑدی سی۔ خدا دی قسم، اوہ ٹائم دیکھیا وا میں، 3-3، 4-4 سال تے اس ٹیم نوں کتے ہاردا ہی نہیں دیکھیا۔ ایسی ٹیم آ کہ جتھے وی گئے نیں کپ جت کے لیائے نیں، پر جپھ لین ایداں دی کھڑی ہوندی سی کہ جیہنوں وی ہتھ لاؤنا تے سمجھنا موت ہی اے۔ منشا گجر اک کنی تے، نثار سپ دوسری کنی تے، وچ سہیلا کھڑا ہوندا سی تے چوتھا جاپھی ناصر آڑی دے ناں توں جانیا گیا، جیہڑا مکی بڑی ماردا سی۔ ایہہ اوہ جپھ لین وا جیہنے رات نوں تارے، دنے وی تیرے تارے نظر آؤندے ہن۔ ریڈر نثار، ناصر ریلوے چ جیہڑا تے استاد اپنا علی اکبر۔ ایہہ ٹیم اے کہ جیہڑی اللہ دی سونہہ ہردی ہی نہیں سی۔ اینی ایہناں دی اچھی گیم سی۔ اللہ تعالیٰ کوئی دن ہوندے نیں یار ہر بندے دے اتے۔ تے اج منشا گجر ریٹائر ہو کے وی ایئر فورس چوں آ گیا وا۔ تے میری دعا وا اللہ تعالیٰ ایہنوں چڑھدی کلا چ رکھے۔ تے ہن باجوہ آ گیا میرے لاگے ہولی ہولی، تے ہن میرا ساہ کڈھائے گا، میں تے تھک گیا۔ باجوہ تیرا ہی کم آ، میں تے ویسے ہی اوآ اوآ، مزہ نہیں آ رہیا۔ تے ہن تہاڈی اپنی مرضی یار، اسی تے اپنا پورا زور لا تا۔ رانا صاحب، ساڈی صلح نہیں ہو سکدی نا۔ ہاں جی، ٹیماں گراؤنڈ دے وچ آ گئیاں جی۔ منشا گجر دیوی داس، فوجی شکیل کبڈی کلب اک پاسے، 328 چھیپے ٹوبہ ایس ویلے دوئے پاسے۔ دوویں کلب گراؤنڈ چ پج گئے آ۔ شبر دا وار وار پردیشا، میاں سرمد دبئی والا اوہدا کلب آ جی 328 رندھاوا کبڈی کلب، اور دوئے پاسے جی منشا گجر اینڈ فوجی شکیل کبڈی کلب 148 چوہلا۔ ہاں جی، چلو جی، میچ شروع کراؤ۔ ٹوبہ کبڈی فیڈریشن دا 2026 سیزن دا پہلا کپ جیہڑا اے بالکل کامیابی دے وچ چل رہیا اے۔ کی ہن رانے ماجد نوں فیر سدو گے؟ ماجد صاحب، رانا صاحب چلو گراؤنڈ چ۔ گامی نوں سدیا کہ بھائی ماجد نوں؟ بھائی ماجد نوں۔ چلو جی، چلو یار، میچ شروع کراؤ جلد سے جلد۔ اللہ دا ناں جے، ہن لما رولا نہ پائیو۔ چلو یار، چلو، رولا مکاؤ۔ جی گراؤنڈ کلیئر کرو مہربانی، میچ شروع کرواؤ جی۔ دوہڑہ کبڈی کلب 328 ورسز منشا گجر اینڈ شکیل کبڈی کلب دے درمیان اج دا ساڈا شاندار میچ۔ گراؤنڈ کلیئر، مہربانی جی۔ عرفان بدیشا میرے نال رابطہ کرے جی۔ عرفان بدیشا میرے نال رابطہ کرے 28 والا۔ باقی جیہڑا نا میچ آپاں ہن شروع کرائیے۔ دیوی داس منشا گجر اینڈ فوجی شکیل کبڈی کلب، بامقابلہ جناب کلب ہے جی 328 چھیمبے۔ دوناں کلباں وچالے اج دا پہلے راؤنڈ the last match کھیڈیا جا رہیا جی۔ اگلا میچ ہے جی 664 بٹا 5 کمالیہ بامقابلہ ڈاکٹر ارشد کبڈی کلب۔ ہاں، آہی میچ ہے 664 بٹا 5 کمالیہ، ڈاکٹر ارشد کبڈی کلب۔ اور اس توں اگلا میچ ہے جی 320 شکیل جٹ کبڈی کلب اور 308۔ لو، پہلی کبڈی پاؤن واسطے نوجوان احمد مہر، حاجی آبو صاحب سعودی والے دا چہیتا، ایدھرلے پاسے ویکھنا پئے گا۔ 328 دوہڑہ کبڈی کلب ولوں منڈے نے پہلا ہی نمبر اپنی ٹیم واسطے جوڑ چھڈیا صدقے۔ لو، دوجے پاسے کبڈی پاؤن واسطے نوجوان عثمان رندھاوا، پنڈ 328، محکمہ پاکستان آرمی۔ شمع رندھاوا صاحب مان کردے تے مٹھو رندھاوا صاحب وی سٹیج تے موجود۔ جناب دا شکریہ، بڑی مہربانی۔ چل وی نوجوانا، پا دے کبڈی۔ کہ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ۔ جثہ پورا پر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھو تینوں یاد زمانہ۔ جنو جٹ نوں ماریا ٹچ اور ودھیا کھڑے دا کردا ہویا وادھا۔ ہاں جی، پہلا کوارٹر فائنل میچ 664 بٹا 5 جناب، کلب عباس باجوہ، اوہدا کلب، دوئے پاسے رانا ماجد شہزاد دا ڈاکٹر ارشد کبڈی کلب۔ ایہناں وچالے دوویں کلب جیہڑے نا کٹھا کر لو، گراؤنڈ وچ آ جاؤ اپنا میچ لئی۔ جنے میچ پہلے ہو گئے نا، سب توں تگڑا میچ آہ کھیڈیا جاؤ گا تہاڈی اکھاں سامنے۔ آ گیا جی بختو، پاؤ گا کبڈی۔ آہ لگا سیگا امبرسریا، پر پوائنٹ ایس سمیں بختو جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی منڈا ایس سمیں امداد گجر، امداد گجر آ گیا جی دوئے پاسے، بولدا ہویا دھاوا ایس سمیں۔ آ گیا جی امداد گجر، ماری آ پڑ چ تھاپی، چلو چلو پپ، میاں سرمد صاحب دبئی والے، اوہناں دا ریڈر ایس سمیں بولدا ہویا دھاوا۔ ٹچ کنی ہک چ ماردا اے، مجی گجر لگدا اے، ولید گجر دا امداد گجر۔ آ جاندے امداد گجر پوائنٹ دا وادھا کردا ہویا ایس سمیں اپنے کلب دے کھاتے۔ احمد مہر چولے والا دوئے پاسے۔ جی، احمد مہر چولے والا۔ چل وی نوجوانا، پا دے کبڈی۔ احمد مہر سیانا کبڈی کھلاڑی آ، نت میداناں چ منڈا بہت تگڑیاں کبڈیاں پاندا، لیکن ایدھرلے پاسے دیکھ رہیا آ راجپوت اے، نومی راجپوت دیکھ رہیا، احمد مہر دا بھرا ورگا یار، اک احمد ساڈا 79 والا، اوہدا وی گوڑھا یار اے ایہہ۔ پوری ٹرائی کیتی لیکن پوائنٹ دھاوی دا۔ ایدھرلے پاسے ایس سمیں the top دا کبڈی کھلاڑی، نام ہے رانا عمر بھالو، پنڈ 149 کبھارکا، لیکن 328 دوہڑہ کبڈی کلب ولوں منڈا کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ، استاد بھولی دا شاگرد، ایہہ حافظ ریان، 149 کبھارکے والے دا پینڈو گا۔ جناب حاجی صفدر صاحب 149 کبھارکے والے، ایہہ اوہناں دا پینڈو کھلاڑی پوائنٹ دا کردا ہویا وادھا۔ لو اگلی کبڈی لالا بختو، لالا بختو، بختاور بختو کبڈی پا رہیا۔ چل وی بالکل چھوٹا قد، وکھرا انداز کبڈی پاؤن دا۔ ایدھر دیکھ رہیا 2 نمبر توں منڈے نے ٹرائی کرتا لیکن پوائنٹ لالا بختو اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ جی علی بھائی، آ گیا عثمان رندھاوا۔ ہاں جی، رندھاویاں دا ساہن پت، چھمے رندھاوے دا ببر شیر شاگرد، تگڑے گرو دا چیلا ایس سمیں۔ چھمے رندھاوے نے وی اپنے ویلے دی کبڈی چ بہت تگڑی کبڈی کھیڈی اے۔ اوہدا شاگرد اے جی ایس سمیں عثمان رندھاوا 328 والا۔ اگے اگے جنو جٹ، مجی، ولید، آ لگے ولید گجر، پر پوائنٹ ایس سمیں عثمان رندھاوا جوڑدا ہویا اپنے کلب 328 ڈورا کبڈی کلب، جاہد علی ڈورا کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں منڈا رائیاں دا احمد مہر چولے والا، پولے پولے پب تردا ایس سمیں، ارائیں پریوار دا کھڈاری۔ ٹکر کیہدے نال ہوندی اے؟ نومی راجپوت لگدا اے، عتیق لگدا اے، او لگا حسن بدیشا، او حسن جٹ، حسن جٹ، حسن جٹ۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی احمد مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں۔ سمیں احمد مہر چولے والا۔ آ گیا جی امداد گجر، منڈا گجر پریوار دا بولدا دا ہویا سمیں۔ منڈا گجراں دا پولے پولے پب تردا ہویا۔ 388 دی دھرتی، رات سماں، چن تاریاں دی لو اے۔ اج دھرتی دے اتے کبڈی نے رونقاں لائیاں۔ چل وی چل۔ آہ لگے منجی گجر، منجے گجر دا ویر وی آ تے شاگرد وی آ، پر پوائنٹ ایس سمیں امداد گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ بختاور بختو آ گیا۔ حاجی ظفراللہ صاحب، حاجی ظفراللہ باجوہ صاحب، 316 تلونڈی والے، لو چودھری مقصود باجوہ صاحب، 316 تلونڈی والے لائیو ٹھڈ لے رہے نیں۔ آہ لگے حسن جٹ، وجن دے کبڈی کپاں دے۔ ویرے آؤ جاپھی آ، میں کہندا ہوندا جیہڑا 12-13 جپھا نہ لاوے، ایہنوں راتیں نیند نہیں پیندی ہیگی۔ حسن جٹ 28 والا، شمے جٹ جے نیند دے جپھے ویہنے آ تے شما رندھاوا چیتے آؤندا اے۔ ایہہ شمے رندھاوے ورگے جپھے لاؤندا اے۔ ایہہ حسن جٹ 28 والا پوائنٹ the وادھا کردا اپنے کلب دے کھاتے۔ رانا عمر بھالو دوئے پاسے آ گیا جی۔ جی، رانا عمر بھالو، اس منڈے دی بائی جی ٹوپاں تے منگ کیتی جاندی اے۔ سیانا کبڈی آ، بہت تگڑی کبڈی پاؤندا۔ ایس سمیں دا سٹار کبڈی کھلاڑی رانا عمر بھالو۔ چل وی نوجواناں پا کبڈی، کہ اک اک پڑ تیرا سوا سوا من دا، جیہڑا تینوں ویکھے اوہ کنی ہیگا بندا۔ ایدھر دیکھ رہیا جٹ سامنے ہویا، جنو جٹ کہندا میں جھگے دا ناں بلاں گا، لیکن پوائنٹ رانا عمر بھالو۔ سیانی کبڈی پاؤندا، بالکل ستھری کبڈی اور ٹوپ دیاں کبڈیاں پاؤن والا سٹار کبڈی کھلاڑی نمبر دا کردا ہویا وادھا۔ ایدھر جناب بھائی شکیل صاحب، منچے گجر دی ٹیم ولوں جناب کبڈی پا رہیا احمد مہر۔ حاجی عابد علی صاحب عابد، 179 والے بڑا مان کردے اس کھلاڑی تے۔ چل وی نوجواناں پا دے کبڈی۔ احمد مہر پریس ماریا، اپنے آپ نوں کلیئر کیتا، لیکن آہ منڈا دیکھ رہیا کنگ ٹرائی کردا ہویا، پوری بائی جی بھاج نال بھاج ملاندا ہے، لیکن پوائنٹ دھاوی دا ہو گیا، پوائنٹ احمد مہر دا۔ ایدھرلے پاسے نکلیا باہر عثمان رندھاوا۔ علی بھائی، عثمان رندھاوا کبڈی پائے گا۔ ہاں جی، 664/5 اور ڈاکٹر رشید کبڈی کلب، دوویں ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ۔ بابا نور فقیر کبڈی کلب 664/5 اور ڈاکٹر رشید کبڈی کلب 322 شہزادہ، دوویں ٹیماں کٹ کر کے گراؤنڈ ول نوں آ جاؤ۔ آ گیا جی ایس سمیں گراؤنڈ دے وچ عثمان رندھاوا جٹ 28 والا، 28 والا جٹ ایس سمیں گراؤنڈ دے وچ بولدا دھاوا کہ ہرا پایا چٹا چوہیا، ضد ویاہ کے چھڈی، دیکھ اج کھیڈن آیا جٹاں دا پت کبڈی۔ اور دیکھ یارا عثمان رندھاوا جٹ دا، ولید گجر۔ پوائنٹ ایس سمیں عثمان رندھاوے دا۔ لو اگلی کبڈی، بختاور بختو کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ چل وی بختاور بختو، اگے ویکھنا پئے گا ارڑا کبڈی کلب 328 دے چار جاپھی۔ ایدھر دیکھ رہیا حسن اے، حسن بائی جی بغلاں بھر گیا۔ دوسرا ٹچ، دوسرا ٹچ، دوسرا ٹچ، بلے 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 بلے، آ تیرے صدقے جی، ایہہ شمے رندھاوے دیا شیرا۔ پوائنٹ the وادھا کردا ہویا اور پوائنٹ جناب جاپھی دا۔ پہلا کوارٹر فائنل اے جی، 308 اور 320۔ ٹیماں کٹاں کر کے آ جاؤ، 308 اور 320۔ یار 20 والے ویسے ہن کھیڈ کے گئے، ایہناں دی ریسٹ آ۔ اور ڈاکٹر رشید کبڈی کلب اور بابا نور فقیر کبڈی کلب 664/5، ایہہ آؤ پہلے میچ لئی، ایہہ پہلے میچ لئی آؤ جی۔ چل وی احمد مہر آ گیا منڈا، دیکھ رہیا احمد مہر، رمضان جان صاحب دا چہیتا ریڈر اے۔ رمضان جان صاحب ودھیا نام ہویا 148 چولے دا۔ ایہہ جناب احمد مہر کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ ایدھرلے پاسے دیکھ رہیا منڈا نومی بائی جی پوری ٹرائی کردا ہے راجپوت، لیکن پوائنٹ ریڈر دا ہو چکیا، پوائنٹ 148 چولے والے احمد مہر دا۔ فیر فلاں چ پوائنٹ the وادھا۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے جی واٹر بریک جی۔ جی نمبر سانجھے کرو اور اگلے میچ واسطے دونوں ٹیماں جی۔ بابا نور فقیر کبڈی کلب 664/5 چودھری وحید عالم سرویا جی اور 322 شہزادہ، دونوں ٹیماں ریڈی جی۔ منشا گجر شکیل فوجی صاحب دی ٹیم دے پوائنٹ 6 اور دوڑا کبڈی کلب 328 پوائنٹ 11، 11.5، 11.5 جی۔ اگلے میچ واسطے ٹیماں وی ریڈی رہن، مہربانی۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں ریڈی رہن۔ جی میچ شروع کراؤ۔ اور جناب سپورٹ نواں لاہور اور پنجابی میڈیا، ایہناں بائیاں دا وی دھن واد کردے آں۔ لمبی ڈیوٹی ہے ایہناں دی، اور کلی کلی گل، کلا کلا بول، کلی کلی ریڈ، اور باجوے اپنی تے ہے نا، ایہناں دی وی لمبی ہے، جو پورے ورلڈ دے وچ دکھا رہے نیں۔ شمع رندھاوا جی، ایہناں دا پیار، ایہناں دی محبت، ہمیشہ ہر گراؤنڈ دے وچ وڈے بھراواں طرح پیار کردے، ایہناں دا شکریہ، بڑی مہربانی۔ لو ہاف دی توں بعد پہلی کبڈی۔ چل وی کبڈی پاؤن واسطے جناب عمر بھالو۔ چل وی بھالوا، پا دے کبڈی کھیڈ میدان دے وچ۔ اج ویکھنا پئے گا کیہڑا منڈا کوکے جیہڑا کہ کیہڑا ٹرائی کرے گا۔ ایدھر دیکھ رہا صدقے جٹا۔ جنو جٹ گٹا پھڑ گیا۔ جنو جٹ دیکھ رہا، کھچ پٹی ہوئی اور پوری ٹرائی کر رہیا منڈا جپھا مانے دی۔ صدقے صدقے جٹا، جنو جٹ ویر گیا۔ دیکھ رہا منشا گجر جی، منڈا ٹاپ the جپھا مار کے دیکھ رہا، پوائنٹ the وادھا کر گیا منشا گجر صاحب۔ اور شکیل بھائی ہوناں دی اکیڈمی چ فیر اک فلاں جیہے پوائنٹ the وادھا۔ ایدھرلے پاسے دیکھ رہا آ گیا جناب گگی۔ اک ساڈے چڑھدے پنجاب دا گگی ہویا منڈا، لہندے پنجاب دا گگی، اور دوجے پاسے دیکھ رہا منڈے نے خوبصورت قینچی ماری اور دیکھ رہا بلے بلے والا ماحول بناؤندا ہے۔ لک دوالے باہا کہ لک ٹر جو چری دا ٹانڈا، بہتا نہ مروڑ ویریا، بہتا نہ مروڑ ویریا۔ قینچی ماری ہوئی، کھچاں وجدیاں ہوئیاں، 30 سیکنڈاں دی محتاج کبڈی، گھڑی ٹک ٹک کردی ہوئی جی۔ کمانڈو صاحب دی وسل دسے گی پوائنٹ، جاپھی دا پوائنٹ دوہڑا کبڈی کلب 328۔ شمع رندھاوا جی، بھائی مٹھو رندھاوا جی، ایہناں دا شکریہ، مہربانی جو ٹیم دے نال پورا موڈھا جوڑ رہے نیں۔ بھائی عرفان جی، ایہناں دا دھن واد آ۔ اور ایدھرلے پاسے فیر کبڈی پاؤن واسطے استاد مٹھو دا پتر آ، 308 والے دا۔ اور ایدھرلے پاسے رندھاوا آ گیا۔ چل وی عثمان رندھاوا۔ آہ منڈے نے بھائی پچھلے سیزن وچ بہت تگڑیاں کبڈیاں پائیاں۔ دوواں تناں ٹورنامنٹاں توں لگاتار بیسٹ ہویا منڈا۔ لیکن آہ دیکھ رہا ولید گجر نے ٹرائی کیتی، پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا 328 دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے احمد مہر، احمد مہر۔ دیکھ رہا دوجے پاسے منڈا آیو تیرے صدقے۔ سٹائل چیک کر، منڈا بغلاں بھر گیا، لک دوالے باہاں کر گیا۔ صدقے، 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 کہ میں چھج پتاسے ونڈاں، اج قیدی کر لیا ماہی نوں۔ دیکھ رہا منڈا قیدی کردا ہویا، بغلاں بھریاں ہوئیاں اور پوائنٹ جناب ساڈے ریفری وسل دسے گی کہ 328 دوہڑا کبڈی کلب دے کھاتے فیر اک لکھاں چ پوائنٹ the وادھا۔ بھئی انعام لے لے اپنا پچھوں۔ چل جی، آ گیا جی ایس سمیں امداد گجر۔ امداد گجر بولدا ہویا ایس سمیں۔ وہاڑی چ منڈا چل کے آیا ہے امداد گجر، وہاڑی والا۔ وزن دے کبڈی کا پورے پاکستان چ بہت زیادہ منگ ہے ایس ریڈر دی۔ اوہ دیکھ ولید گجر لگا۔ ولید گجر، امداد گجر، چل وی چل، اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی۔ جناب امداد گجر جوڑدا ہویا 328 جیمبے رندھاوا، دوہڑا کبڈی کلب شمے رندھاوے دی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی ایس سمیں منشا گجر دیوی داس والا، فوجی شکیل دے کلب دا کھڈاری ایس سمیں بولدا ہتاوا۔ اک کنی کھڑا جی حسن جٹ 28 والا، دوئی کنی وچالے تیک رندھاوا۔ دیکھ حسن جٹ 28 والا، حسن جٹ 28 والا، چل وی جٹ 28 والا سامنے ہویا۔ آہ صدقے جٹا، پر پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں، رمضان کمانڈو دسے گا، پوائنٹ ہو گیا جی دھاوی دا، پوائنٹ منشے گجر اینڈ فوجی شکیل دے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی رانا عمر بھالو، بھرویں جسے دا کھڈاری ہے، بہت سوہنا سریر ہے، مٹھی جیہی، ڈھیری جیہی، ٹھنڈی جیہی کبڈی پاؤندا ہے رانا عمر بھالو دا۔ انٹر تحصیل کبڈی چیمپئن شپ 2026 ٹوبے دے سٹیڈیم the best reader ہویا جی ایہہ۔ رانے ماجے دے کلب روجی نے کھیڈیا سیگا اور پوائنٹ ایس سمیں رانا عمر بھالو جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ایہہ رانے ماجے دا پیر بھائی وی آ، ایہہ سا بھولی دا شاگرد وی آ رانا عمر بھالو۔ آ گیا جی لالا بختاور بختو، بولوگا تاں ایس سمیں لالا بختاور بختو۔ اگے چار آ، چارے تیار آ شمے رندھاوے دا۔ کیہڑا لگدا ہے ہجے تک؟ اوہ منیب لگا اور دیکھ شراب منیب دا بختو، پوائنٹ ہو گیا جی۔ بختو دے کھاتے۔ پوائنٹ ہو گئے جی ایس ویلے منشی گجر دے کلب دے کھاتے۔ اسمار دا وٹھائی والا آ گیا ای۔ اسمار دا ویر کنے ڈکراں۔ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلا پاؤندا آوے، جیویں مست شرابی، جیہنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا رندھاوے نال کھہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا رندھاوے نال کھہنا۔ آ جاندا ای اسمار دا وا، کہندا مینوں ڈکی نہ، میں جانا ہن گانہہ نوں۔ مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھانہہ نوں۔ رب سوہنا جے مہر کرے تے متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں، متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں۔ ماواں دیاں دعاواں لے کے آؤن والے کھڈاری۔ آؤ دیکھ شیرا، ایس ویلے فیر احمد مہر چولے والا۔ او صدقے صدقے، پراں ہٹ جا رائی دے سامنے۔ پوائنٹ ہو گئے جی احمد مہر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی منشا گجر اینڈ فوجی شکیل دے کلب دے کھاتے۔ پوائنٹ the وادھا کیتا۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس ویلے فیر عتیق، عتیق، عتیق۔ چلو۔ آ گیا جی ایس ویلے امداد گجر، چل وی گجرا چل۔ امداد گجر، چل وی گجر دا تاوا، جدو جٹ 18 والا۔ آؤ لگا ای ایس ویلے کنگ لگا سیگا، پر اوہ پوائنٹ ایس ویلے امداد گجر جوڑدا ہویا جی اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی گگی ایس ویلے ریڈ دے اُتے۔ حسن جٹ تیار اے، منیب تیار اے، نومی تیار اے، سٹوپر چار آ چھمے رندھاوے دے۔ کیہڑا لگدا اے، کیہڑا ڈک پاؤندا اے؟ آؤ لگا ای ایس ویلے منیب، او صدقے صدقے، آ پا لئی آ کاٹھی گھوڑے دے اُتے، آ ڈھاہ لیا ای تے رکھ لیا ای تھلے، تے لا لیا ای چندا کہ بھرے میلے چ ڈکیاں نیں راہاں تیریاں، ڈک دینیاں تیریاں ساہاں تیریاں۔ پوائنٹ منیب دے کھاتے۔ آخری ایہہ میچ اے جی پہلے راؤنڈ دا۔ ایس توں بعد پہلا جیہڑا اے ایہہ کوارٹر فائنل آ۔ 664 بٹا 5 اور ڈاکٹر رشید کبڈی کلب، دوویں ٹیماں آ جاؤ یار، لاگے آ جاؤ۔ ڈاکٹر رشید کبڈی کلب اور 664 بٹا 5، دوویں کلب لاگے آ جاؤ۔ پہلا جیہڑا ایہہ کوارٹر فائنل میچ کھیڈیا جاؤگا ٹیماں دے وچالے۔ رانا عمر بھالو آ گئے اگلی ریڈ دے اُتے فیر۔ رانا عمر بھالو، جنو جٹ، کہ کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ریڈر پاؤندے ریڈاں یارو دھس دھس کے، جاپھی لاؤندے آ جپھے کس کس کے، کھیڈن نالوں ویکھنے دے ودھ چسکے، کھیڈن نالوں ویکھنے دے ودھ چسکے، چسکے لے رہے پورے۔ آؤ دیکھ شیرا، 28 والا جٹ، 28 والا جٹ، بھائی چھیڑ لیا، چھیڑ لیا، چھیڑ لیا، 28 والا جٹ چھیڑ لیا۔ آ صدقے آ جٹا تیرے، لگا توں صدقے۔ پوائنٹ 28 والے جٹ دا، 28 والا جٹ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ ڈورا کبڈی کلب 1328۔ او یار پلیئر the پچھے جاؤ یار، تسیں کی لین جاندے او سامان اگے؟ فیصلہ کوچ کرن گے یا ریفری کرن؟ ہاف ہو گیا جی۔ مولوی سلامت صاحب، مولوی سلامت صاحب آؤ، نال ہی ٹیماں آ گئیاں، آؤ جی۔ ایہہ رام آ جاؤ جی، اپنے کلب نوں آواز مارو، گراؤنڈ دے وچ اشارہ کرو۔ ڈاکٹر رشید کبڈی کلب اور 664 بٹا 5 کمالیہ سا کلب، عباس باجوے دا کلب، دوویں ٹیماں کٹ کر کے آ جاؤ جلد توں جلد گراؤنڈ دے وچ۔ 10 پوائنٹ ہے جی منشا گجر اینڈ فوجی شکیل کبڈی کلب، ڈورا کبڈی کلب 328، 21.5۔ 10 اور 21.5 دا جو مقابلہ کھیڈیا جا رہیا گراؤنڈ دے وچ۔ ٹیماں وی بھرا اگلیاں ضرور پج جاؤ گراؤنڈ دے وچ۔ پہلا کوارٹر فائنل میچ تگڑا کھیڈیا جان لگا گراؤنڈ دے وچ، اور اگلا کوارٹر فائنل میچ ہے جی 308، سادے مٹھو ہوراں دا، سامان کالے ہوراں دا کلب، اور دوجے پاسے 320 شکیل جٹ کبڈی کلب۔ ایہہ وی تقریباً ریڈی رہیو تسیں، ٹیماں پہلیاں آؤ یار۔ جی میچ شروع کراؤ اور اگلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں لاگے آ جاؤ، مہربانی جی۔ میچ شروع کرا دیو جی۔ کہ کچے بندے کناں دے، آکھے لگ کے رناں دے، جھولی پا سیاپیاں نوں، مگروں لاہ کے ماپیاں نوں، چھڈ جاندے جیہڑے رڑیاں تے، لعنت ایسے پڑیاں تے، لعنت ایسے پڑیاں تے۔ اور ایدھرلے پاسے جناب کبڈی پاؤن واسطے ہوندیاں دے درمیان بالکل تیار بر تیار ویکھنا پئے گا نوجوان کبڈی پاؤن واسطے۔ اک پاسے جناب عثمان رندھاوا تیار ہے۔ بھا جی میچ شروع کرا دیو مہربانی، اور اگلے میچ واسطے ٹیماں آ جاؤ۔ عثمان رندھاوا، محکمہ پاکستان آرمی، پنڈ 328۔ چل وی رندھاوے نے پٹ تے ماری تھاپی اور دیکھ رہیا بول تا دھاوا، بائی طرح کھلاریاں ہوئیاں باہاں اور ہلکے ہلکے شعلے شعلے پب دھردا ہویا کہ میرا ماہیا جتھے پب دھردا، اوتھے اگدا سرہوں دا بوٹا۔ مہر ثناء اللہ صاحب دی محبت، جیہڑے میچ ویکھن واسطے سپیشل تشریف لے کے، سلطان جٹ دے نال بھراواں ورگی یاری، اور حاجی کاشف مشتاق صاحب دا شکریہ، اور میاں شراز سلطان صاحب، ستار صاحب، ایہناں دا شکریہ، مہربانی۔ اور سلطان جٹ دے نال ہمیشہ ہی یاری کمائی ہے ساڈے بھائی نے، میچ دی پوری چس سواد لیندے ہوئے۔ اور ایدھرلے پاسے جناب حاجی محمد رضوان صاحب اور ملک اسلم صاحب، ایہناں دا شکریہ۔ ایدھر دیکھ رہیا آ ویریا منڈا سامنے ہویا اور دیکھ رہیا دوجے پاسے احمد مہر اور دھن دھن والا ماحول بندا ہے۔ احمد مہر فیر لکھاں چ پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم واسطے۔ آ گیا علی بھائی 328 والا منڈا فیر۔ ہاں جی، لالا حسنین کمبوہ، لالا حسنین کمبوہ بولدا ہے دھاوا۔ شیر پنجاب لالا بیت اللہ کمبوہ دا بھانجا جی ایہہ لالا حسنین کمبوہ۔ او دیکھ شیرا، کمبوہ نوں آؤندے رکھ لئے تھلے منڈے نے اور لاک سٹیا اور رکھیا تھلے۔ ٹک ٹک بیت رہیا سماں، بالکل رمضان کمانڈو باز دی اکھ نال ویکھ رہیا ہے۔ ایہہ لکھاں the point منشے گجر دے کول رہندا ہے یا لالا لے کے جاندا ہے۔ چل وی پوائنٹ ایس ویلے جاپھی دا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے سجاد گجر، سجاد گجر پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے، تگڑے پوائنٹ the کیتا ہے وادھا۔ دوئے پاسے آ گیا، او صدقے، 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 صدقے۔ ایہہ ریکارڈ بنا دینا سیگا، بس 2 سیکنڈ ہور ہوندا تے۔ ایہہ 3 سیکنڈ تے کبڈی پے جانی سی، اگے 5 سیکنڈ دی پئی اے۔ رانا عمر بھالو آ گئے جی اگلے پاسے۔ رانا عمر بھالو بولدا ہے دھاوا ایس سمیں گراؤنڈ دے وچ۔ رانا عمر بھالو ایس سمیں 149 کواٹکا سا بھولی دا شاگرد ہے۔ بولدا ہے دھاوا ایس سمیں رانا عمر بھالو۔ جنو جٹ ویر کے سامنے ہویا رانے دے۔ جنو جٹ، رانا عمر بھالو، چل وی چل یارا۔ آؤ دیکھ شیرا، پوائنٹ رانا عمر بھالو۔ کہندا مینوں ڈکی نہ، میں جانا ای ہن گانہہ نوں۔ ایہہ رانا نہیں ڈک ہوندا ویرے۔ ایہہ رانے نے تاں سٹیڈیم چ دھوڑاں پٹیاں سیگیاں 2026 انٹر تحصیل چیمپئن شپ دے وچ۔ ادھر دیکھ شیرا، منڈا فیر آ گیا جی گراؤنڈ دے وچ ایس سمیں گگی۔ او صدقے، او صدقے، صدقے۔ منڈا لگا جی ایس سمیں شمیر دا ویر، جیہڑی وی کیتی نا تیار، توپ ہی تیار کیتی ہے، کارتوس ہی تیار کیتی ہے سارے شمیر دے نے۔ سدھا ہک ہی آ کے وجدے آ۔ شمیر دے دا شاگرد پوائنٹ the وادھا کردا ہے اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی لالا حسنین کمبوہ۔ پیر بادشاہ فرما گئے آ، پیر بادشاہ نے فرمایا کہ ککڑ کاں کمبوہ قبیلہ پالدا۔ لالا حسنین کمبوہ ایس سمیں 328 والا اور او ایس سمیں لالا حسنین کمبوہ پوائنٹ the کیتا وادھا 328 دے کھاتے۔ نال ہی اگلی ریڈ تے آ گیا احمد مہر چولے والا۔ تے ٹیماں وی اگلیاں آ جاؤ یار، ٹیماں وی اگلیاں آؤ یار۔ ایہہ میچ اینڈ تے جا رہیا۔ 664 بٹا 5 ڈاکٹر رشید کبڈی کلب گراؤنڈ چ آؤ یار، جتھے وی آواز سنائی دے رہی گراؤنڈ چ آ جاؤ۔ احمد مہر اگلی ریڈ تے آ گیا۔ جی احمد مہر، چل وی مہرا پا دے کبڈی۔ اور دیکھ رہیا صدقے، منڈے نے سوہنی پکڑ بنائی آ، پٹھی پاؤن دی پوری ٹرائی کیتی۔ دوجے پاسے حسن جٹ، حسن جٹ، جٹ، جٹ۔ دیکھ رہیا جٹ دی چڑھائی بئی، پہلاں وی منڈے نے چار پنج سٹاپ کیتے آ۔ ایدھر دیکھ رہیا آیا تیرے صدقے، احمد مہر فیر پوائنٹ the کردا ہویا وادھا۔ کہنا نہیں پیا بئی، کہن توں بغیر ہی تاڑیاں دی آواز آئی آ، کیونکہ احمد مہر بلاں دے پوائنٹ the وادھا کر گیا اپنی ٹیم واسطے۔ آہ منڈا ہلکے شریر والا نیو انٹری کبڈی دے وچ، کہ ہلکا شریر منڈا حد کری جاندا اے، اپنے شریر نالوں ودھ کری جاندا اے۔ اور دوجے پاسے دیکھ رہیا منڈا بغلاں بھردا ہویا اور فیر کوکے جڑدا ہویا۔ استاد منشا گجر صاحب ایہناں دی اکیڈمی ولوں دیکھ رہیا منڈے نے قینچی ماری ہوئی اور ودھیا ماحول بناؤندا ہویا، کوکے جڑدا ہویا کہ منڈے نت نہیں بازاری جانا تے لے دے ایہنوں ناشپاتیاں۔ دیکھ رہیا بائی جی، بلے بلے والا ماحول بناؤندا ہے اور سپورٹ نواں لاہور تے جنے وی بائی لائیو جڑے نیں، سب دا دھنواد ہے اور پنجابی میڈیا تے جنے دوست لائیو میچ دا چس سواد لے رہے، سب دا دھنواد ہے اچیچے طور تے۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی دے منڈا دیکھ رہیا شعلے شعلے پب دھردا ہویا، لمبا ٹچ مارنے دی ٹرائی کردا ہے اور اگلے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ تے آ جاؤ۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں مہربانی گراؤنڈ تے آ جاؤ۔ نومی راجپوت، احمد ناسی والے دا یار نومی راجپوت نے ٹرائی کیتی، لیکن پوائنٹ ریڈر دا، پوائنٹ دھاوی دا۔ لو اگلی کبڈی، اگلا وارا۔ چل وی نوجوانا، پا دے کبڈی۔ دوہرا کبڈی کلب 328 ولوں منڈے نے کبڈی پا چھڈی جے۔ اور اگلے میچ واسطے دونوں ٹیماں آؤ جی۔ اور 2 نمبر توں منڈا دیکھ رہیا، گٹا پھڑ رہیا، لیکن پوائنٹ 328 دا۔ چل وی اگلی کبڈی، اگلی کبڈی۔ ایدھرلے پاسے دیکھ رہیا، میرا خیال اے جنو ویر گیا۔ اور دیکھ رہیا 328 والا منڈا بالکل جنوں اور پکڑ بنان دی ٹرائی کر رہے نیں، گٹ پھڑ کے، بینی پھڑ کے منڈے نے فیر فلاں چ پین دا وعدہ کیتا اپنی ٹیم واسطے۔ لالا حسنین کمبوہ، اگلیاں ٹیماں آ جاؤ یار۔ چل وی کمبوہ، لالا حسنین کمبوہ کبڈی پاندا ہے کھیڈ میدان دے وچ۔ اور اگے دیکھ رہیا پاڈے ورگا سٹار بالکل تیار بر تیار۔ آہ دیکھ رہیا منڈا ٹرائی کردا ہویا پاڈا صدقے۔ اور تقریباً 65 کلو ویٹ دے وچ منڈا بہت چنگے جپھے ماردا۔ آ گیا گگی۔ اور اگلیاں دونوں ٹیماں آ جاؤ، اگلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ، بڑی مہربانی جی۔ چل وی گگی، اور دیکھ رہیا دوجے پاسے منڈے نے گٹ پھڑیا اور دھون تے ہتھ رکھدا ہے، قینچی مارنے دی پوری ٹرائی کیتی، لیکن پوائنٹ دھاوی دا، پوائنٹ گگی دا۔ کہ کوئی مسئلہ نہیں، کبڈی پان دیو تسی جی۔ آخری کبڈی، ٹیماں آ جاؤ، ٹیماں آ جاؤ، ٹیماں آ جاؤ، اگلے میچ واسطے ٹیماں آ جاؤ۔ بھج جا، بھج جا۔ پوائنٹ ریڈر دا جی۔ نمبر سانجھے کرو، مہربانی۔ اگلے میچ واسطے ٹیماں آ جاؤ۔ علی بھائی، میچ the and ہو گیا، ٹیماں سدو جی۔ جی، دوہڑا کبڈی کلب 328، بھائی شمع رندھاوے دی ٹیم دے پوائنٹ 29، استاد شکیل منشا گجر کبڈی کلب دے پوائنٹ 17 جی۔ اس میچ توں جیتو ٹیم جی 328 دوہڑا کبڈی کلب، استاد شمع رندھاوا جی ودھائیاں جی، مٹھو رندھاوا جی مبارکباد پیش کردے جناب اج دے میچ توں جیتو ٹیم جی۔ لو جی، رانا ماجد صاحب اور دوجے پاسے عباس باجوہ صاحب، دوویں کوچ ٹیماں لے کے آؤ یار گراؤنڈ دے وچ۔ جی استاد غلام عباس باجوہ جی ٹیم لے کے جناب گراؤنڈ چ پہنچ چکے جی۔ چوہدری وحید عالم سرویا جٹ دبئی والا، بھائی احمد جٹ صاحب پنجاب پولیس والے، ایہناں دی چہیتی ٹیم عمران ملنگ، بھولا جٹ، عثمان گجر، علی باجوہ صدقے جی، آفاق باجوہ، پوری ٹیم دا دھن واد۔ کھلیاں باہاں، سپاں والا وی آ گیا۔ لو جی، 322 دی ٹیم آ جاؤ جی۔ چوہدری وحید عالم سرویا جی، چوہدری وحید صاحب کہ وحید دیاں یاریاں چ کچ نہ کتے، جنہاں چھڈیا سی اوہ وی پچھتاؤن لگ پئے۔ پہلا کم ایسا کیتا ساڈا ناں ہو گیا، ہن ناں سن کم ساڈے ہون لگ پئے۔ ناں سن کے کم ہوندے جناب۔ چوہدری وحید عالم سرویا جٹ، پکا جرانہ بھائی احمد جٹ دے نال، پنجاب پولیس والا ساڈا بھائی۔ لو علی بھائی، ٹیم آ گئی 322 شہزادہ۔ ہاں جی، میرے نال موجود ہے جی میرا چھوٹا بھائی بہروز کنگ۔ ٹک ٹوکر 328 والا، سو میرے نال موجود اے۔ بہروز کنگ بھرا کہ سانوں پہچان دتی اے رب سوہنے، اسیں جا جا تعلق بنائے نہیں، تے پھڑ بیگانہ اسلحہ، کدی چک سٹیٹس پائے نہیں، تے وانگ کمینیاں لوکاں، اسیں کدے وی یار وٹائے نہیں۔ جد لوڑ پئی اے گانہہ ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ جد لوڑ پئی اے گانہہ ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ کہ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ کنگ صاحب، دل وچ تھاں ہوندی اے کجھ خاص خاص دلداراں دی، کجھ خاص خاص دلداراں دی۔ سو لو you all, ست بسم اللہ، دھن بھاگ۔ لے وی ٹیماں گراؤنڈ چ پج گئیاں۔ آؤ جی بسم اللہ، رب حاجی کاشف مشتاق صاحب دے، رب وڈے بھائی، رب میاں عاصم مشتاق صاحب جناب، ست بسم اللہ، جی آیاں نوں، کھیڈے متے کھلیاں باہاں۔ میاں عاصم مشتاق صاحب، حاجی کاشف مشتاق ہوراں دے وڈے بھائی جی تشریف لے کے آئے نیں جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھیڈے متے کھلیاں باہاں دا بہت بہت سواگت ہے جی۔ جی میاں آصف صاحب، بڑی مہربانی جناب، ویلکم، جی آیاں نوں، حاجی کاشف مشتاق صاحب دے وڈے بھائی جناب دا شکریہ، ویلکم، جی آیاں نوں۔ بھائی احمد جی، اوہنے دلوں محبت ہے مارتی، میری سمجھ کے ہے مارتی، آپ تسیں توں توں تے آ گئے، میں جیہدے لئی میں مارتی۔ اوہنے دلوں محبت ایہہ مارتی، میری سمجھ کے ہے مارتی۔ بہت پرانا شعر ہے ساڈے یار دا پسندیدہ۔ اور بھائی ہن گراؤنڈ کلیئر کر دئیے۔ استاد غلام عباس باجوہ ساڈا مہان کوچ ہے، جناب چوہدری ارشاد باجوہ صاحب دے بردر، اور جناب چوہدری وحید عالم سرویا جٹ۔ دیکھ رہا یادگاری تصویراں بناندے ہوئے کہ رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ اونج تے بڑیاں ای گلاں ہوئیاں، فیر وی گل ضروری رہ گئی۔ ایڈے نیڑے ہوندیاں ہوندیاں خبرے کاہدی دوری رہ گئی۔ رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ بھائی گراؤنڈ کلیئر کر دیو۔ جناب چوہدری آصف صاحب ساڈے مہان بھائی آ، ایہناں دا دھنواد آ، اچیچے طور تے شکریہ ادا کردے، تشریف لے کے آئے جی۔ ہاں جی، میاں عاصم مشتاق صاحب جناب، میرے گراؤنڈ دی زینت جناب، میرے سٹیج دا مان جناب میاں عاصم مشتاق صاحب جناب، بہت بہت جی سواگت ہے۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ لے وی میچ شروع کراؤ جی۔ گراؤنڈ وچ نویں پنیری دا اٹھدا ہویا سٹار، 664.5 کمالیے دی دھرتی والا علی باجوہ تے غلام عباس باجوے دا ببر شیر ایس سمیں گراؤنڈ دے وچ۔ علی باجوہ اوہناں دے سمیں دا سپر سٹار ایس سمیں گراؤنڈ دے وچ میں ویکھ رہیا۔ دوئے پاسے شان مہر سجادے والا قدوس ہے، سوہنا سیٹ ہے جی۔ دوناں پاسے بھولا، آفاق باجوہ ہے۔ ایہہ کھڈاریاں دی گل کریے، جنے وی ساڈے ڈسٹرکٹ ٹوبے دے سپر سٹار آ، دوواں ٹیماں دے وچ نظر آ رہے نیں۔ بھائی جی، میچ شروع کرایا جاوے ہن۔ آفیشل صاحبان، میچ شروع کرایا جاوے۔ No late, no wait, please, match continue کرو جی۔ بھائی میچ شروع کرا دیو ہن، مہربانی۔ جناب عاصم مشتاق صاحب سٹیج تے موجود۔ میاں آصف مشتاق صاحب جناب، ساڈے حاجی کاشف صاحب دے بردر، سٹیج تے موجود، جناب دا شکریہ، بڑی مہربانی۔ حاجی صاحب جدوں باہر سی نا، اک ایونٹ ہویا اور اس میچ دے ساڈے پردھان ویر بنے آ، مکھ مہمان بنے سی جناب میاں آصف مشتاق صاحب، جو میرے سٹیج دی زینت بن چکے، جناب دا شکریہ۔ اور میچ ویکھن واسطے تشریف لے کے، بئی ہن میچ شروع کرائیے آپاں، میچ شروع کراؤ جی۔ غلام عباس باجوہ صاحب گولڈ لیڈ دی سگریٹ انجوائے کر رہے نیں، نال میچ دی پوری چس سواد۔ جی بھائی، بہروز کنگ صاحب ساڈا ٹک ٹاکر، میرا چھوٹا بھائی اے، جناب دا دھنواد اچے طور تے۔ کنگ بھائی کہ میں بولاں تے ککھ دی گل اے، توں بولیں تے لکھ دی گل اے۔ میں بولاں تے ککھ دی گل اے، توں بولیں تے لکھ دی گل اے۔ او مینوں سب توں سوہنا لگدا، اپنی اپنی اکھ دی گل اے۔ ساڈا چھوٹا بھائی آ، جناب دا ویلکم جی آیاں نوں، بڑی مہربانی بھائی۔ ہن گراؤنڈ کلیئر، میچ شروع کرا دیو، مہربانی جی۔ جی کبڈی، بابا نور فقیر کبڈی کلب ولوں پہلی کبڈی پاؤن واسطے عثمان گجر، چوہدری وحید عالم سرویا جٹ، بھائی احمد جٹ، غلام عباس باجوہ صاحب، ایہناں دی ٹیم ولوں پہلی کبڈی۔ چل وی نوجوانا، پا کبڈی۔ عثمان گجر، ایدھر دیکھ رہیا گجراں دا منڈا وارے تے آیا ہویا اے۔ ایدھرلے پاسے جناب پوائنٹ the کردا ہویا وادھا میاں آصف مشتاق صاحب، جناب ساڈے مکھ مہمان سٹیج تے موجود۔ شہزاد بھٹی آ کے اتحاد نال رابطہ کرے سٹیج دے اتے۔ شہزاد بھٹی جناب، احمد دی گل کریے نا، احمد جٹ 664.5 جد میچ ہویا نا ویرے، یاریاں نبھا کے دسیا کہ سانوں دسنا نہیں پیندا اسی کون ہونے آں۔ احمد جٹ پنجاب پولیس والے نے یاری نبھائی سیگی اوتھے وحید عالم سروئے دے نال۔ آہ دیکھ شیرا شان مہر دا بھولا جٹ، بھولا جٹ شان مہر۔ آہ دیکھ سانھاں دی کبڈی چل رہی آ، شان مہر دا بھولا جٹ۔ او صدقے، پوائنٹ شان مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے 322 جی بی شہزادے دے کھاتے۔ کردا ہویا پوائنٹ the وادھا ڈاکٹر رشید کبڈی کلب دے کھاتے۔ آ گیا جی دوئے پاسے علی باجوہ، علی باجوے دے یارا ہوندا گھر گھر ہوندیاں گلاں، وچ میدانی کوڈیاں پاوے جیویں ساگر دیاں چھلاں۔ ایہنوں ڈکن والے جاپھی بہہ کے سوچن، سورج تے کی پردہ پانا، سمندر نوں کی جھلاں۔ او لگے ایس ویلے گراؤنڈ نکل کے باہر۔ بھولا لگا، بالا، علی سلطان بالا، علی سلطان بالا پوائنٹ the وادھا کردا ہویا جی ایس ویلے ڈاکٹر رشید کبڈی کلب 322 جی بی شہزادے دے کھاتے۔ نیاری گجر دوئے پاسے آ گیا۔ نیاری گجر، منڈا گجر پریوار دا۔ اگے پاک باجوہ کھڑا اے، اگے بھولا جٹ کھڑا اے، غلام عباس باجوے دے چار سپر سٹار کھڑے اے۔ آہ دیکھ شیرا، نیاری گجر، گجر نے دھکا ماریا، پوائنٹ ایس ویلے نیاری گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی وار آ گیا جی محمد عثمان گجر، ایہہ وی گجراں دا منڈا ایس ویلے بولدا تابا سوہنا سریر گھڑیا جیویں۔ بلوچ آ گیا جی ریڈ دے اتے، بلوچ دا دھاوا جی ایس ویلے، ٹکر کدے نال ہوندی اے۔ نال عبداللہ راجپوت وی کھڑا اے۔ او لگئی علی سلطان بالا، علی سلطان بالا، بالا۔ پر رانا ماجد، توں تاں زنگ لگیاں توپاں وی چلا چھڈنا اے۔ توں تاں زنگ لبھدیاں ٹوپاں وی چلا چھڈنا۔ سنیارا کوچ، اے صدقے، ایہہ پرانا سونا گھڑ کے دوبارہ مارکیٹ چ لے آؤندا اے۔ آئی علی سلطان بالا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے شان مہر شہزادے والا۔ شان مہر، چل وی پنڈ 322 شہزادہ، ایہہ وی بائی جی پرانا ای تیار کیتا اے، پرانا ای کھنگ تیار کری جاندا باجویا۔ دیکھ لے، ایہہ سنیارا کوچ ایویں نہیں لقب دتا، کسے گل توں دتا بائی جی۔ اور دیکھ لے دوجے پاسے بھولا جٹ، بھولا جٹ، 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 صدقے مہراں تے جٹ۔ دیکھ رہیا بھولا جٹ ٹرائی کردا ہویا، دوجے پاسے دیکھ رہیا شان مہر، بلے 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 بلے، ڈھاہ گیا، ڈھاہ کے اتے بہہ گیا، لک دوالے باہاں اوکھیاں ہو گئیاں راہاں۔ تاڑی مار دیو چودھری وحید عالم سرویا جی۔ آہ منڈا وی کوکے جڑ گیا، بھولا جٹ، صدقے نوجوانا۔ دیکھ رہیا فل اج پوائنٹ the اور وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے عثمان گجر۔ ہلکا ہلکا مسکراندا اے منڈا گجراں دا، دیکھ رہیا وارا کردا ہویا جی۔ بھائی وسیم دی ویس، واصف بھائی چھڈ دیو، کیا کر رہے ہو؟ ڈبل ٹچ، پوائنٹ ریڈر the. Point 694.5 دے کھاتے، عباس باجوہ، وحید عالم سروئے دے کلب دے کھاتے۔ مہری گجر، دوئے پاسے بولو کتا ویا سمے۔ مہر مہری گجر بولو کتا ویا سمے۔ اگے بھولے جٹ ورگے، آفاق باجوے ورگے چار سٹاپر کھڑے آ۔ او دیکھ شیرا لگا ای ایس سمے آفاق باجوہ، باجوہ دا گجر، گجر دا باجوہ۔ چل، چل، چل۔ پوائنٹ ہو گیا ایس سمے گجر دے کھاتے، پوائنٹ ہو گیا گجر دے کھاتے۔ علی باجوہ آ گیا جی، منڈا ایہہ اوہ کھڈاری اے جیہنے 2025 توں کبڈی سٹارٹ کر کے 26 چ آ انٹری کیتی اے، دھوڑاں پٹیاں۔ عباس باجوہ پبا پار ہو کے مان کردا اے اپنے ببر شیر دے اتے اور ڈبل ٹچ، پوائنٹ ایس سمے علی باجوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ 664.5 بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ عبدالقدوس شہزادے والا اگلی ریڈ تے آ گیا جی۔ جی عبدالقدوس، ایہہ میاں وسیم دا یار وی اے۔ دیکھ رہیا عبدالقدوس کبڈی پا رہیا۔ حاجی کاشف صاحب، ایدھر جناب تہاڈے بردر وی، ساڈے بھائی وی سٹیج تے پوری مزہ لیندے ہوئے، کبڈی دا چس سواد لیندے ہوئے، میاں آصف صاحب، ایہناں دا شکریہ، بڑی مہربانی۔ اور اج دیکھ رہیا کبڈی والی بازی ہوندی ہوئی، دھن دھن، بہہ جا بہہ جا کھیڈ میدان دے وچ۔ اگلے میچ واسطے وی دونوں ٹیماں ریڈی رہن، مہربانی۔ 308 اور 320 دونوں ٹیماں ریڈی رہن۔ ایدھرلے پاسے دیکھ رہیا عثمان گجر، چل وی گجرا پا کبڈی۔ اگلے پاسے چار جاپھی ویکھنا پئے گا، کیہڑا منڈا ٹرائی کرے گا۔ ایدھر ساڈا کنگ بائی we match دی پوری چس سواد لیندے ہوئے اور دیکھ رہیا 2 نمبر توں ٹرائی، بھائی وسیم دی وسل، ڈبل ٹچ۔ گلی نہ ڈنڈا، گیند نہ بلا، ایہہ آ ساڈی ماں کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ اور دیکھ رہیا آ گیا بائی جی مہری گجر، چل وی گجرا پا کبڈی۔ چاچا اللہ رکھا گجر دا سوہنا سنکھا پت۔ جی صدقے آفاق باجوہ اور جناب بھولا جٹ، جنے جپھے مارے گا چودھری وحید عالم سرویا جٹ صاحب دبئی والے، ساڈے انٹرنیشنل پروموٹر، ایہناں ولوں ہر جپھے تے 1000 روپیہ دتا جائے گا۔ علی آ گیا تیرا ہم نام، تیری برادری آ گئی آ۔ علی باجوہ کبڈی پاؤن واسطے، غلام عباس باجوہ مان کردا، احمد رضا مان کردا، چودھری وحید عالم صاحب بڑا پیار کردے، مان کردے ایہناں بائیاں تے۔ اور دوجے پاسے منڈا دیکھ رہیا، دھن دھن کرا گیا بائی جی۔ ایہدی لگ آ فاروق راجے والی، رانا ماجد پوری لگ فاروق راجے والی اے۔ رانا عبداللہ راجپوت، رانا عبداللہ راجپوت، علی باجوہ اور پوائنٹ ایس ویلے ہو گیا جی رانے عبداللہ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمے ڈاکٹر رشید کبڈی کلب 322 شہزادے دے کھاتے۔ کیتا پوائنٹ the وادھا۔ شان مہر شہزادے والا اگلی ریڈ تے آ گیا۔ شان مہر شہزادے والا، ایہہ کجھ سال کبڈی توں آؤٹ رہیا، گراؤنڈاں چوں آؤٹ رہیا، لیکن کہندے آ کہ ہتھیار چھڈے آ، چلاؤنا نہیں بھلے۔ ہتھیار سٹے آ، چلاؤنا نہیں بھلے۔ ایہہ کبڈی چھڈی سی پنڈے چ، اوداں ای اج وی ایہہ۔ آ بھولا جٹ پے گیا پڑ، آ جاندا ای شان مہر نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، جیویں ہوندے اڑیل گھوڑا، اک وانگ پہاڑ دے گبھرو دی، ہتھ نہ جاوے ہتھوڑا۔ پوائنٹ ایس ویلے شان مہر جوڑدا ہویا آ گیا جی ایس ویلے گراؤنڈ دے وچ۔ آ گیا بائی جی سیانا پاپی عمران ملنگ، محکمہ پاکستان آرمی، چودھری وحید۔ وحید عالم سروئے دا یار اے۔ جتھے وی بائی جی گیا، چودھری وحید عالم سروئے نے موڈھا لایا اس بائی نال۔ تھوڑا کن فٹ ہویا پچھلے دناں چ ساڈا ویر، سیانا کبڈی کھلاڑی آ، وڈے میچاں چ بہت تگڑیاں کبڈیاں پاندا۔ بھائی وسیم دی وسل کہ پوائنٹ، پوائنٹ جاپھی دا۔ ٹھیک، ٹھیک بھائی وحید، بھائی وحید، بھا جی ریویو ویکھ لو، بحث ختم کرو یار۔ میچ شروع رہن دے، میچ شروع۔ ہاں جی، ریویو چیک کر لو۔ بھائی عمران، بھائی عمران ریویو لے لیا تے فیر کہندا، ٹھیک اے سر، بس، بس سر، جد ریویو لے لیا تے ٹھیک اے، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ جی۔ مہری گجر اگلی ریڈ تے آ گیا جی۔ مہری گجر اگلی ریڈ تے بولدا ہویا۔ دھاوا ایس سمیں ڈھنڈ رشید کبڈی کلب تے انصر بھائی ولوں۔ ٹکر کیہدے نال ہوندی اے؟ کیہڑا لگدا چاہاں دے وچوں؟ بھولا جٹ لگدا۔ آفاق باجوہ، آفاق باجوہ ٹچ ماریا، پوائنٹ ایس سمیں مہری گجر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی مہری گجر دا۔ آ گیا جی ایس سمیں عثمان گجر۔ عثمان گجر تیار آ جی گراؤنڈ دے وچ کبڈی پان واسطے۔ اور اگلیاں ٹیماں آؤ جی، 320 شکیل جٹ کبڈی کلب اور 308۔ مانی، وارم اپ ہو گیا جو، کنا کو میچ رہ گیا۔ شکیل جٹ کبڈی کلب 320 اور 308 دوویں ٹیماں کھیڈ کر کے آ جاؤ۔ آ دیکھ شیرا نال عبداللہ اور پوائنٹ ایس سمیں جی عثمان گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ حاجی کاشف مشتاق صاحب دیاں محنتاں، محبتاں، وفاداریاں، ٹوبے دی کبڈی دے نال لہندی دنیا تک حاجی صاحب تہاڈا وی ناں لکھیا جاؤ گا سنہری حرفاں دے نال کبڈی جگت دی کتاب دے وچ کہ سیوا کیتی کبڈی دی رج حاجی کاشف مشتاق صاحب ہوراں نے۔ حاجی عاصم مشتاق صاحب۔ آ دیکھ رہا، آ جپھا 1000 دا، آ جپھا 1000 دا، صدقے چودھری وحید عالم سروئے ولوں مان دتا جانا، محبت دتی جانی۔ بھولا جٹ، بھولا جٹ، جاڑیا پھڑیا وی کچھ نہیں تے چھڈیا وی کچھ نہیں۔ پوائنٹ ہو گیا 322 شہزادہ رانا ماجد دی اکیڈمی چ فیر فلاں چ پوائنٹ the وادھا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے دیکھ رہا، ایس سمیں دا ویٹاں دی کبڈی دا لاڑا آ گیا علی باجوہ، منڈا بہت تگڑیاں کبڈیاں پاندا اور دیکھ رہا اج وی بائی جی بہہ جا بہہ جا کرواندا ہے کھیڈ میدان دے وچ۔ کنی والے منڈے نوں ٹچ مار کے اور فیر پوائنٹ the کردا ہویا وادھا۔ بابا نور فقیر کبڈی کلب 664/5 دی اکیڈمی چ وادھا کیتا اک نمبر دا۔ آ گیا جناب چاچا اللہ رکھا گجر دا پت، چل وی مہری، مہری گجر آ گیا کبڈی پاؤن واسطے۔ اور اگے دیکھ رہا آفاق باجی کر کے سٹار کھڑے آ، سپاں والا کھڑا اے۔ ایدھرلے پاسے 2 نمبر توں منڈا ٹرائی کردا اے، لیکن پوائنٹ علی بھائی ریڈر دا ہو چکیا اے۔ ہاں جی، عمران ملنگ آ گیا، عمران ملنگ آ گیا۔ اور ہاف سماں، مولوی سلامت صاحب نمبر دسو کنے کنے آ ٹیماں؟ آؤ جی اگلی آ۔ ہاں جی، چودھری یاسین صاحب دے تعاون دا بہت شکریہ۔ چودھری یاسین صاحب دے تعاون دا بہت بہت شکریہ۔ بابا نور فقیر کبڈی کلب 664/5، پوائنٹ 8۔ ڈاکٹر ارشد کبڈی کلب 322 شہزادہ رانا ماجد دے پوائنٹ جی 12، 8، 12۔ اگلیاں ٹیماں آؤ جی 320 اور دوآ کلب 308۔ جیہڑا ریویو لے گیا سیگا بائی، ڈبل ٹچ ہی سیگا، نوٹ کر لو۔ اور میاں آصف مشتاق صاحب جناب میرے سٹیج دی زینت، میچ دی چس سواد لیندے ہوئے، میاں صاحب بڑی مہربانی، تسیں قیمتی ٹائم دتا۔ اور جناب میرے سٹیج دی زینت بنے ساڈے پردھان، ساڈے مکھ مہمان جی۔ ہیلو، کال آئی سی، خیر ہووے؟ کرنے پئے آں۔ اچھا، بولنا۔ بول دینا یار، ناراض نہ ہویا۔ ہاں جی، لائیو ٹھٹھ لے رہا جی حاجی ظفر اللہ باجوہ صاحب، 316 تلونڈی، جناب چودھری مقصود باجوہ صاحب، 316 جیمے تلونڈی توں لائیو ٹھٹھ لے رہے آ جناب۔ لائیو جڑے ہوئے متراں دا بہت بہت شکریہ۔ لے لو سواد۔ ویسے اینی رات نوں بزرگاں نوں سوں جانا چاہیدا اے نا، ایہہ تاں کہ ایویں جاگدے پئے موبائل تے۔ حاجی صاحب، پہلا پوائنٹ ریویو والا سٹاپراں دا جی، جاپھیاں دا جی، ڈبل ٹچ اے جی۔ پہلا پوائنٹ جیہڑا ایہہ عمران ملنگ the review سی نا بھائی ماجد، اوہ جاپھیاں the point اے جی، تہاڈا ہی اے، جیہڑا عمران ملنگ نے پروٹیسٹ کیتا سیگا۔ اگلی تے آ گیا جی ایس سمیں مہری گجر، مہری گجر، آؤ لگا آفاق باجوہ، 1000 دا جپھا، وحید عالم سروئے ولوں، آ دیکھ یارا، 1000 دا جپھا، سروئے جٹ ولوں۔ 5 والے جٹ لو۔ آ دیکھ یارا، باجوے راہ ڈکیاں، پر پوائنٹ گجر دے کھاتے۔ پوائنٹ ڈاکٹر ارشد کبڈی کلب دے کھاتے پان دا کردا ہویا وادھا۔ آ گیا جی محمد عثمان گجر بولدا ہویا ایس ویلے گراؤنڈ دے وچ۔ رانا عبداللہ راجپوت لگا، رانا عبداللہ راجپوت۔ چل وی چل راجپوتا چل ذرا۔ اور تھاناں والی کبڈی چل رہی اے، ہندے نیڑے اور پوائنٹ ایس ویلے گجر دے کھاتے۔ آ دسو جی، دسو بھائی وسیم، دسو وسیم، دس۔ ہاں جی، ریویو ٹھیک اے، ٹھیک، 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 ٹھیک اے۔ ریویو بھائی ماجد ولوں ٹھیک اے۔ ڈاکٹر ارشد کبڈی کلب ولوں ریویو، کبڈی پاؤ جی، کبڈی پاؤ، ریویو۔ جی اوکے جی رانا صاحب، it's okay. Check کر رہے، مینوں لگدا حاجی صاحب کرن گے نا۔ ہاں جی، آ گئی دوئے پاسے ایس ویلے شان مہر، شان مہر ایس ویلے بولو گا وا۔ اگے عباس باجوے دے چار سٹاپر کھڑے آ۔ 664.5 بابا نور فقیر کبڈی کلب دے چار۔ آ بھولا جٹ، آئی جٹ، آئی جٹ، پوائنٹ ایس ویلے شان مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے دھاوی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب ڈاکٹر ارشد کبڈی کلب دے ایس ویلے جی شہزادے دے کھاتے۔ علی باجوہ دوئے پاسے آ گیا، منڈا باجوے دا بولدا ہویا ایس ویلے، ٹچ مار رفاقت طوطے گجر نوں اور پوائنٹ ایس ویلے باجوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ اگلی ٹیم آؤ یار۔ جی، اگلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ۔ چل وی ادھر کبڈی پاؤن واسطے آ گیا گجراں دا پت میری گجر، ٹاپ دیاں کبڈیاں پاؤن والا منڈا۔ اور دیکھ رہا اگے چار جاپھی بالکل۔ ادھر آفاق باجوے نے ٹرائی کیتی کنی توں اور لیکن دوجے پاسے میری گجر تے آفاق باجوہ، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ آ گیا دوجے پاسے عمران ملنگ، محکمہ پاکستان آرمی، ملنگ دی کبڈی۔ چل وی ملنگا، ہو جا قائم ذرا۔ ادھر دیکھ رہا زور تگڑا بائی جی، رفاقت گجر، گجر، رفاقت گجر، طوطا گجر دیکھ رہا، ٹرائی کردا اے رانا ماجد جی، 12 ویکھ کے دیکھ رہا، گجر نے پوری کرائی اے، دھن دھن، بہہ جا بہہ جا کرواؤندا اے، کوکے جڑ رہیا، تاڑی مارو گجر واسطے۔ رفاقت گجر، طوطا گجر، دیکھ رہا منڈے نے ٹاپ the جپھا مار کے 322 شہزادہ اور فیر پھلاں دے انکھڑے دا وادھا کردے ہوئے اپنی ٹیم دے کھاتے۔ اگلے میچ واسطے دونوں ٹیماں آؤ جی۔ علی بھائی، آ گیا تیرا یار، آ گیا کہندے شان۔ سجادے والا اگلی ریڈ تے آ گیا شان مہر۔ سجادے والا، ٹکر کدھر ہوندی اے، کیہڑا لگدا اے، کیہڑا ٹھل پاؤندا اے۔ جناب، 664.5 بابا نور فقیر کبڈی کلب، بھائی احمد پنجاب پولیس والے دا کیہڑا جاپھی ڈک پاؤندا ایس ریڈر نوں۔ او لگا ای نکل کے فیر، او جٹ ویر کے سامنے ہویا، کھچ پٹی آ جٹاں دے پت نے۔ پر آ رائی بہت سیانا رائی آ ایہہ۔ پوائنٹ ہو گیا جی شان مہر دے کھاتے، ڈاکٹر ارشد کبڈی کلب 322 جی شہزادے دے کھاتے۔ پوائنٹ دا وادھا کردا ہویا عثمان گجر آ گیا جی بابا نور فقیر کبڈی کلب والا۔ فیر اگلی ریڈ تے بولدا تابا ایس سمیں، ٹکر کدھر ہوندی اے، رفاقت طوطا لگدا اے۔ او لگا ای طوطا گجر، او لگا ای طوطا گجر، عثمان گجر تاں طوطا گجر، گجر نوں گجر، گجر نوں گجر، سپ نوں سپ لڑے تاں وس کنوں چڑھے، گجر نوں گجر لگا۔ پوائنٹ ایس سمیں طوطے گجر دا، ڈاکٹر ارشد کبڈی کلب دے کھاتے پوائنٹ دا وادھا کردا ایس سمیں رفاقت طوطا گجر۔ اگلی ریڈ تے وی گجر آ گیا جی، میری گجر۔ چل وی گجرا، بول دے تابا ایس سمیں، پولے پولے پپ تردا ہویا باہر دا پڑ چ تھاپیا۔ گجر پریوار دا کھڈاری ایس سمیں رانے ماجد دی کھیڈ اکیڈمی ولوں ڈاکٹر محمد ارشد کبڈی کلب 322 جیویں شہزادے ولوں۔ او لگا ای کنی والا۔ دیکھ رہا کنی والا منڈا گٹ پھڑ گیا، پھڑ گیا گٹ۔ ادھر بھائی احمد رضا دے بالکل سامنے چوہدری وحید صاحب، منڈے دا ٹچ چیک کرنا جے۔ او تیرے صدقے، دیکھ رہا بلے بلے ہوندی ہوئی اور پوائنٹ ہو گیا ریڈر دا۔ پوائنٹ جناب دھاوی دے کھاتے، فیر اک لکھاں جاں کھڑے دا وادھا ہو چکیا کھیڈ میدان دے وچ۔ کبڈی والی بائی جی بلے بلے بہہ جا بہہ جا ہو رہی۔ لوک کبڈی پاؤن واسطے علی باجوہ، چل وی باجوہ پا دے کبڈی۔ استاد غلام عباس باجوہ مان کردا اس کھلاڑی تے۔ اور دیکھ رہیا دوجے پاسے منڈا راجپوتاں دا ویریا ہویا عبداللہ، اور لیکن پوائنٹ ریڈ دا صدقے باجویا۔ اگلے میچ واسطے ٹیماں آ جاؤ یار، اگلے میچ واسطے دونوں ٹیماں آ جاؤ۔ ایدھرلے پاسے ڈاکٹر ارشد کبڈی کلب 322 شہزادے ولوں منڈا کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ بھولیا قائم ہو جا، آفاق باجویا قائم ہو جا بھائی، تیرا ہر جپھا 1000 دا ہوئے گا۔ چودھری وحید عالم سرویا جٹ دبئی والا۔ ایدھر دیکھ رہیا سپاں والا، سپاں والا، سپاں والا، سپا اک گل تے دس، ڈنگ مارن دا ول تے دس۔ وے سپا اک گل تے دس، آ ڈنگ مارن دا ول تے دس، چاند ڈنگ مارن دا ول تے دس۔ آ گئے ایس ویلے عثمان گجر لیڈ تے۔ ٹیماں یار اگلیاں آ جاؤ یار، کیوں لیٹ کر رہے ہو؟ 320 اور 308 آؤ گراؤنڈ دے وچ۔ دیکھ رانا عبداللہ اور جیہڑی ہلکی جیہی ایہہ، اللہ پاک مہر کرے، پانی گلاس چ لے کے جاؤ تے بہتر اے۔ پوائنٹ سٹاپر دا۔ نال ہی ٹیماں 308 اور 320 آؤ یار، 308 اور 320 ٹیماں کٹ کر کے جلد سے جلد آ جاؤ۔ جناب میاں عاصم مشتاق صاحب، حاجی کاشف مشتاق صاحب دے بھائی جی، میرے سٹیج دی زینت ہے جناب، بہت بہت سواگت ہے جناب۔ ساتھ بسم اللہ جی آیاں نوں۔ ایدھر ریڈ شان مہر دی، سجادے والا مہر فیر پاؤ گا کبڈی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ چل وی ٹکر کیہدے نال ہوندی، کیہڑا لگدا اے چاراں دے وچوں، کیہڑا ٹھل پاؤندا اے۔ اوہ لگا جی آفاق باجوہ، آ ڈھالے باجویاں دے سان پت نے۔ عید عالم سرویا جی، 1000۔ بھائی احمد جی، اوہ لگ گیا جے، آ جے آفاق باجوہ، سیالکوٹ تک چرچے ایس باجوے دے۔ آئی آفاق باجوہ کیتا پوائنٹ اپنے۔ آ جا وی، 1000 ہو گیا جی وحید عالم سرویا ولوں، 1000 ہو گیا وحید عالم سرویا ولوں آفاق باجوے دے جپھے دے اتے۔ اگلی ریڈ آ گیا جی عمران ملنگ۔ کی ہویا جی ہن؟ عمران ملنگ، چل ملنگا چل۔ عمران ملنگ ایس ویلے بولدا تاں وا، جس چوڈ بڑا پنج والا ملنگ۔ اگے علی سلطان بالا، اگے کھڑا جی رانا عبداللہ، رانا عبداللہ، عمران ملنگ، رانا عبداللہ، عمران ملنگ، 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 ملنگ تے رانا، رانا دا ملنگ۔ چل ملنگا چل، چل ملنگا چل، چل ملنگا چل۔ آ گیا ای ملنگ۔ ملنگ تاں ویسے کسے نے ایویں غصے چ کہہ دتا، کم تاں اک وی ہے نہیں ملنگاں والا۔ پوائنٹ ہو گیا جی عمران ملنگ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ اگلی ٹیم آؤ جی، اگلی ٹیم آؤ یار، نہ لیٹ کرو۔ 308، 320 آؤ۔ جی ٹیماں آ جاؤ جی، ٹیماں آ جاؤ، ٹیماں مہربانی۔ لو 308 دی ٹیم آ گئی بھائی، عمر گھوڑا۔ لو ایدھرلے پاسے مہری گجر۔ دیکھ رہیا مہری گجر دی کبڈی۔ ایدھر سپاں والا، سپاں والا ٹرائی کردا اے، سپاں والا۔ صدقے، صدقے۔ پوائنٹ دھاوی دا۔ گھوڑیا کوئی دیگ دوگ سک۔ گھوڑیا کوئی دیگ سک لے۔ چل وی عثمان گجر۔ ایدھر جناب بھائی مٹھو جی اور بھائی عثمان کالا جی، ایہناں دی ٹیم 308، پوری ٹیم دا شکریہ، مہربانی جی۔ شان مہر۔ اگلی کبڈی 322 شہزادہ، ڈاکٹر ارشد کبڈی کلب، دیہرا منڈا کبڈی پاؤن واسطے شعلے شعلے پب دھردا ہویا۔ یار ٹیم آ جا، مہربانی۔ آ صدقے تیرے، صدقے بھولیا، صدقے۔ بھولیا، تیرا وی 1000 ہو گیا چودھری وحید عالم سرویا ولوں۔ ایہہ گھر دے پیسے گھر ہی جانے آ۔ حاجی محمد رضوان صاحب، نیو الرشید جیولر ٹوبہ، جناب ساڈے پردھان، فیر اک دفعہ ویلکم جی آیاں نوں۔ اور ملک اسلم صاحب، ایہہ وی جناب سٹیج تے موجود۔ اور میاں آصف صاحب پوری چس سواد لیندے ہوئے۔ ایدھرلے پاسے دیکھ ذرا رفاقت گجر، رفاقت گجر، طوطا گجر دیکھ ذرا کر گیا چڑھائی بائی جی۔ اور قینچی ماری ہوئی، کوئی وی موقع نہیں دتا جا رہیا۔ علی باجوہ، دوجے پاسے دیکھ ذرا گجر بائی جی۔ رانا ماجد جی، کوکے جڑے آ، منڈے نے پورا حق ادا کیتا، یقین والی گل اے۔ رفاقت گجر نے بائی جی کنگ جاپھی ہویا ساڈا، اور جپھیاں والی مشین دیکھ ذرا اج دے سمیں چ ٹاپ دے جاپھے مار کے بائی جی بلے بلے کرائی کھیڈ میدان دے وچ۔ آؤ جی، 1320 وی لاگے رکھو جی۔ سر ذوالفقار جی۔ ہاں جی، آ گیا جی میری گجر۔ میری گجر ٹیم آ گئی جی ایس ویلے 308 دی۔ استاد مٹھو دی عثمان کالے دی ٹیم آ گئی اے۔ عثمان کالا پاکستان آرمی دا اک نمبر دا دھاوی ہویا، دور چلیا عثمان کالے دا۔ ہن چھوٹا بھائی شہباز وی کھیڈدا اے۔ شہباز وی کہندے آ اک دوڑ چلایا، انجرڈ ہو کے نہیں گراؤنڈاں دی کوشش کھیڈ رہیا، لیکن آہ منڈا وی کہندے آ ایہدا وی دور چلو گا، ایہدا وی سماں چلو گا، ایہدا وی ٹائم چلو گا۔ ایس جٹ دیاں وی گلاں ہون گیاں، ایہدیاں وی ڈی پیاں لگن کرن گیاں، ایہدیاں وی ٹک ٹوکاں بنن کرن گیاں۔ ایہہ آ بھولا جٹ پنج والا، پوائنٹ the وادھا کردا اپنے کلب دے کھاتے۔ آ گیا جی عثمان گجر دوئے پاسے۔ آؤ جی شکیل جٹ کبڈی کلب لاگے لگ جاؤ۔ بالکل آخری پل چل رہے آ اج دے کھیڈ کپ دے۔ سو بہت بہت زیادہ دھنواد آ ساڈے سارے کھیڈ پریمیاں دا کہ رات دا پچھلا پہر ہو رہیا اے، لیکن من نہیں کر رہیا گھرے جان دا۔ ایہہ کبڈی نال پیار آ کھیڈ پریمیاں دا، ایہہ وفاداری آ۔ اور آہ فیر کرماں والی جپھی پئی ہوئی اے۔ آہ فیر رانے نے راہاں ڈکیاں، رانا، رانا، پوائنٹ رانا عبداللہ جوڑدا آ ایس سمیں اپنے کلب دے کھاتے۔ ڈاڈا رشید کبڈی کلب 322، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ شکیل جٹ کبڈی کلب 320، 308 دے وچالے اج دا دوآ کوارٹر فائنل میچ کھیڈیا جاؤ گا۔ اور جد ایہہ میچ نکلے گا نا، وحید سروئے دا تے رانے ماجد دا، میں کہیا آہ ای سواد دے میچ، وحید عالم سروئے دا تے رانے ماجد دے میچ نکلے، میں کہیا ہن مجھاں نوں مجھاں سامنے ہو گئیاں۔ اور ایدھر دیکھ ذرا، او صدقے، صدقے، رانا، رانا، رانا۔ ایہہ ایس ہجے تاں ہیرا لبھیا وا، ایہہ ہجے تاں پتھراں چوں لبھیا، پالش پھرنی اے ایہنوں ہجے تاں۔ لے جی، 320 دی ٹیم آؤن لگی گراؤنڈ دے وچ۔ شکیل جٹ کبڈی کلب گراؤنڈ چ آؤن لگا۔ آخری پل چل رہے اج دے اس کبڈی کپ دے پہلے کوارٹر فائنل میچ دے۔ شکیل جٹ کبڈی کلب 320، استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ ہوراں دا کلب گراؤنڈ چ انٹر ہوؤ گا۔ آ گیا جی علی باجوہ، علی باجوہ، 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 علی باجوہ، باجوہ ہوئی اے جہان اندر۔ عباس باجوہ وی پبا بھار ہویا، پر دوئے پاسے علی سلطان بالا، علی سلطان بالا سجادے والا۔ او صدقے، اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی علی سلطان بالے دے کھاتے، تگڑے پوائنٹ the کیتا وادھا۔ نال ای 320 والے آؤ یار۔ سر ذوالفقار جی، سر جی آ جاؤ ہن گراؤنڈ دے وچ، سر جی آ جاؤ، لے آؤ ہن، دعا منگو تے لے آؤ۔ تقریباً اک دو کبڈی رہ گئی۔ او صدقے، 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 او صدقے، صدقے، او ویکھ پوائنٹ۔ ہاں، ایہنوں کہندے آ گھڑے توں کولا چکنا۔ آئی جٹ پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا ایس سمیں عثمان گجر۔ عثمان گجر، چوہدری وحید عالم سرویا جٹ پورا بائی قائم آ، پوری چس لے رہیا۔ ہلکا ہلکا مسکرا رہے، میچ انجوائے کر رہے نیں۔ اور دیکھ رہیا عثمان گجر، عثمان گجر فیر دیکھ رہیا دھکے وجدے ہوئے اور پوائنٹ the کردا ہویا وادھا اور پوائنٹ جناب ریڈر دا۔ اور جناب بالکل تیار اے ٹیم، آ رہی ان شاء اللہ 320 شکیل جٹ کبڈی کلب۔ ایدھرلے پاسے میری گجر، چل وی گجرا پا دے کبڈی۔ اور اگے دیکھنا پئے گا آفاق باجوہ، بھولا جٹ۔ آفاق باجوہ سامنے ہویا اور پوائنٹ ہو گیا جناب میری گجر دے کھاتے۔ آخری آخری کبڈی، 320 والے آؤ۔ آخری آخری کبڈی، 320 والے آؤ۔ آؤ جی، بسم اللہ، 320 شکیل جٹ کبڈی کلب گراؤنڈ چ انٹر ہوؤ گا اج دا دوسرا کوارٹر فائنل میچ کھیڈن لئی۔ آ گیا جی علی باجوہ۔ بھولا ویرک۔ چل ورکا، لگ گیا ورک، لگ گیا ورک، بھولا ورک اے صدقے، صدقے۔ پر پوائنٹ علی باجوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ تاں ذوالفقار جٹ جی اپنے ببر شیر شاگرداں دے نال گراؤنڈ وچ انٹر ہو گئے آ۔ رب استاداں شاگرداں دی مہر کرے۔ تاں راشد جٹ دا کلب گراؤنڈ دے وچ، 320 شکیل جٹ کبڈی کلب۔ سو دوویں استاداں دیاں محنتاں اور وفادار دھرتی اے 320 دی۔ اج تک سب توں زیادہ پلیئر 320 چوں تیار ہوئے نیں۔ اک بوہڑ دی چھائیں اینے رکھ اگے نیں۔ 21 پوائنٹ اے جی نور فقیر کبڈی کلب 664 بٹہ 5، ڈاکٹر ارشد کبڈی کلب 322 شہزادے دے پوائنٹ آ 26۔ 5 پوائنٹاں توں رانا ماجد ون کر گیا۔ سو شکریہ وحید عالم سرویا صاحب، تسیں 5 پوائنٹاں توں، ایہہ وی تسیں ای جتے او۔ وحید عالم سرویا صاحب، ایہہ تسیں ای جتے او۔ 5 پوائنٹ، نہیں، تسیں ای او۔ اسیں تسیں آں، تسیں اسیں او۔ جی، گراؤنڈ کلیئر، مہربانی جی۔ میچ شروع کراؤ، گراؤنڈ کلیئر کرو جی۔ اج دے دن the last match شروع کروا دتا جائے۔ بھائی وسیم، مینوں لگدا تسیں پورے تھک گئے، سانوں پتہ۔ ایہہ بھائی احمد، بھائی احمد بہہ بہہ تھک گیا۔ جی، گراؤنڈ کلیئر کرو، میچ شروع کراؤ جی۔ بولے، باہر نوں آ جاؤ ہن۔ بولے۔ چھمر دا وا جی، ایہہ تسیں اپنا ٹائم ٹیبل نوٹ کر کے جانا اے۔ چلو جی، میچ شروع کراؤ یار۔ بھئی ماجد، ایہناں کول میچ شروع تھا۔ گامی جی۔ میچ شروع کراؤ، آخری میچ اے۔ بھائی رمضان، چلو یار، میچ شروع کراؤ۔ چلو یار، اینی لیٹ نہ کرو بھرا، ہن میچ شروع کراؤ۔ جی، میچ شروع کراؤ جی، مہربانی۔ یار ریفری، میچ شروع کراؤ یار، کاہدی دیر آ؟ میچ شروع کراؤ یار، میچ شروع کراؤ۔ یار شروع کرا دیو، مہربانی۔ ہن تے لوک ٹر گئے نیں یار، مہربانی۔ یار کتھے آ حاجی صاحب، کتھے نیں آپ؟ حاجی صاحب کہندے ترلا ای اے، شروع کر دیو، مہربانی یار۔ عوام جا رہی اے، فائدہ کی مگروں، اسیں کرسیاں نے ویکھنا میچ۔ شروع کر دیو یار، بہت مہربانی، کیونکہ سارے میچ ٹائم نال ہوئے نیں، ہن کاہتوں ایویں لیٹ کرنی۔ کراؤ جی میچ شروع۔ اج دا لاسٹ میچ اے جی، دوآ کوارٹر فائنل میچ۔ 388 جی بے ٹوبہ کبڈی فیڈریشن۔ پہلا 2026 دا کامیاب کبڈی کپ دی جو شروعات۔ سو کل انشاءاللہ کوشش کراں گے ٹائم نال شروع ہوئے۔ 7 وجے پہلا میچ۔ اور ٹائم نال ای ختم ہووے۔ انشاءاللہ تعالیٰ پہلا میچ کل 7 وجے ہوئے گا۔ 7 وجے کل پہلا میچ ہوئے گا انشاءاللہ تعالیٰ کل۔ بڑے کانٹے دار میچ کل تہانوں ملن گے ان شاء اللہ تعالیٰ، کیونکہ تگڑیاں ٹیماں سیمی فائنل چ پہنچ گئیاں نیں۔ 328 دی ٹیم سیمی فائنل چ پہنچی اے اور رانا ماجد وی سیمی فائنل چ پہنچ چکیا وا اور ایہناں دے وچوں وی اک ٹیم جت کے سیمی فائنل چ پہنچ جانی اے۔ اور 328 وی سیمی فائنل چ پہنچ گئی اے۔ اور آزاد کبڈی، ہاں جی، بالکل، 409 وی۔ نہیں، اگے کنیاں ٹیماں بھلا جڑ گئیاں نیں بھائی؟ بند کرنا میچ، کوارٹر فائنل ہوئی جاندے۔ یار کاہدی دیر آ یار، ہیلو۔ رانا ہو جا اگانہہ یار، شروع کرا دے یار، رانا اگانہہ ہو جا۔ ہم کو رانا جی معاف کرنا، غلطی ہمارے سے ہو گئی۔ اچھا جی، ماسٹر شیف والیاں دا بہت شکریہ جناب، ریفریشمنٹ مہیا کرن تے، thank you. Master chef 388 اڈا جناب، اچھی ریفریشمنٹ، اچھا پیزے، سینڈوچ، ہور وی کافی چیزاں جیہڑی فاسٹ فوڈ دیاں ساڈے تک پہنچیاں نیں۔ سو ماسٹر شیف والیاں دا بہت شکریہ جی۔ باجوہ صاحب، آہ اک ساڈے مکھ مہمان چپ کر کے سٹیج تے آ کے بہہ گئے نیں، جیہڑے سب توں قابل عزت ساڈے چودھری آصف صاحب آئے نیں جی دبئی توں۔ چودھری حاجی کاشف مشتاق صاحب دے ویر، وڈے ویر۔ ہاں جی، میچ ہو گیا شروع۔ ایس سمیں ریڈ تے آ گیا جی عمر گھوڑا۔ ایس سمیں عمر گھوڑا ایس سمیں بولے گا دھاوا۔ اج the last match کھیڈیا جا رہیا اے حاجی کاشف مشتاق ہوراں دے کبڈی کپ دا۔ آہ دیکھ منڈے نے کھچ پٹی یار، پوائنٹ ایس سمیں ایہہ کیہدا جی بھائی وسیم؟ ایہہ پوائنٹ جاپھی دا شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے پوائنٹ دا وادھا کیتا اے۔ اگلی ریڈ تے آ گیا جی شانی 20 والا۔ شکیل جٹ دا پینڈو، جس دھرتی توں ماں نے شکیل جٹ نوں جنم دتا اے، اوسے ہی دھرتی دا کھڈاری، اوسے ہی گرو دا چیلا، اوسے ہی مٹی توں پل کے جوان ہویا، اوسے ہی مٹی دی خوشبو۔ ایہہ آ شانی 20 والا گراؤنڈ دے وچ میرے ویرے، بولو گا دھاوا ایس سمیں۔ اگے چار کھڑے آ، چارے تیار کھڑے نیں۔ قاسم شورا کھڑا اے، اسرار شہرا، اسرار شہرا، شانی 20 والا، آئی شہرا، آئی اسرار شہرا، رکھ گیا تھلے، کر گیا قابو، او ڈھاہ لیا ای، او جیویں او ڈھاندے نیں قصائی کٹا، ایہہ ایداں شانی نوں ڈھایا اے اسرار شہرے نے۔ بالکل کوئی موقع نہیں دتا گیا اور پوائنٹ ایس سمیں اسرار شہرا جوڑدا ہویا 308 دے کھاتے، ساتھ مٹھو دے کلب دے کھاتے، عثمان کالے دے کلب دے کھاتے پوائنٹ the کیتا اے وادھا۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں بھالو، پاؤ گا کبڈی ایس سمیں۔ جی بھالو، چل وی نوجوانا پا دے کبڈی۔ اور دیکھنا دوجے پاسے بھائی منڈے دا جے بلے بلے کرائی جاندے، ادھروں جپھا تے اودھروں وی جپھا۔ آہ منڈا دیکھنا دھن دھن کرا گیا، بہہ جا بہہ جا کرا گیا، دو جپھے لگاتار علی جٹ کر گیا۔ صدقے نوجوانا۔ ادھرلے پاسے عرفان ٹارزن، چل وی عرفان پائے گا کبڈی کھیڈ میدان دے وچ۔ پہلاں رب نوں کیتا یاد، سجے پڑ تے تھاپی مار کے کبڈی پائی آ منڈے نے۔ چل وی قاسم شوریا قائم ہو جا۔ نال شہباز کھڑا، ادھرلے پاسے شہرا آرمی والا، کاشی سٹھا۔ ویکھنا پئے گا کیہنوں منڈا ٹرائی کرے گا۔ بلے بلے، ادھر رہیا قاسم شورا، قاسم شورا۔ کیا بات اے جناب، کوئی شہزاد صاحب USA والے مان کردے اس کھلاڑی تے۔ ہاں، اودھر وی جپھا، ادھر وی جپھا۔ جے اوہناں دی بندوق ہکا پاڑدی اے بلیے، جے اوہناں دی بندوق ہکا پاڑدی اے بلیے، تاں ساڈی کیہڑی مچھراں نوں ماردی اے بلیے۔ جے اوہ ڈیہہ سکدے آ تاں اسیں وی تیار آں مورچیاں دے اتے۔ آ مانی جٹ تاں عمر گھوڑا، او صدقے جٹا، او صدقے جٹا، او صدقے۔ تاڑیاں مارو مانی جٹ لئی۔ آ کر لے اکٹھا جٹ نے، آ لا دتا ای جپھا جٹ نے۔ آئی مانی جٹ 20 والا پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ لگاتار تن جپھے شکیل جٹ دے ایہہ جاپھیاں نے مار دتے نیں۔ دوئے پاسے شانی 20 والا، ادھر لگاتار دو جپھے وجے نیں 308 ولوں۔ اج جاپھیاں دی کھیڈ کھیڈی جا رہی اے، گرمی دے موسم دے وچ وی آہ سرا کرا رہے نیں۔ اور ویکھدے آں کیہڑا منڈا لگو گا ایس سمیں۔ قاسم شورا، لے وی ادھر وی تن۔ ایہہ جپھا ہو گیا تے ایہہ بالکل ہیٹ ٹرک ہوئے گی۔ کجھ وی ہو سکدا اے، ایہہ کجھ وی ہو سکدا میرے ویر۔ سکدے او۔ اور ایس سمیں قاسم شورا۔ قاسم شورا، چوہدری شہزاد صاحب یو ایس اے والے ایس کھلاڑی تے مان کردے آ۔ ایدھر نوجوان نے دھن دھن کرا دتی باجوہ، ایہہ وی لکھیا جانا کبڈی دی کتاب چ۔ تن تن جپھے۔ تن تن جپھے دوواں برابر۔ پاسے۔ آ گیا جی ایس سمیں بھالو۔ بھالو بولو ادا ایس سمیں گراؤنڈ دے وچ۔ تن جپھے اودھروں، تن اودھروں، پہلیاں چھیاں ریڈاں دے، چھیویں بن جاپھیاں دے۔ آہ لگے مبشر ورک، آہ لگے بھالو تے مبشر ورک، بھالو تے مبشر ورک۔ چل وی چل، چل وی چل، بغلاں بھریاں، لک بھریا، کھچیا، ٹک ٹک بیت رہیا سماں اور پوائنٹ دھاوی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب دھاوی دا، 308 دی ٹیم دے کھاتے پوائنٹ دا وادھا کیتا اے۔ فانا ٹارزن اگلی ریڈ تے آ گیا جی عرفان۔ فانا ٹارزن بولو گا تاں ایس سمیں گراؤنڈ دے وچ اور دیکھدے کیہڑا ودھ کے ٹرائی کرے گا اور ٹچ ماریا اور فانے ٹارزن نے پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ میرے خیال مولوی سلامت صاحب، 4، 4.5 دا میچ ہوؤگا ایہہ تک تے۔ 4، 4.5 دا میچ کھیڈیا جا رہیا اے۔ آ گیا جی دوئے پاسے منڈا فیر ایس سمیں 308 دی دھرتی ولوں۔ عبدالوہاب بلوچ، ایہہ جناب بلوچاں دا پت، بالکل چھوٹی عمر دے وچ بہت تگڑیاں کبڈیاں پاندا۔ 332 جاکھڑ والے کپ توں منڈا بیسٹ ریڈر ہویا۔ لیکن دوئے پاسے دیکھ رہیا کیہڑا منڈا ویرے، علی جٹ، علی جٹ۔ بھائی وسیم دی وسل، پوائنٹ ریڈر the, point 308 دا۔ عثمان کالے ہوناں دا، بھائی مٹھو ہوناں دی ٹیم دے وچ فیر اک نمبر دا وادھا ہویا۔ آ گیا دیکھ رہیا 20 والا نوجوان کھیڈ میدان دے وچ، شانی 20 والا۔ چل وی نوجوانا، پا کبڈی، اج دے دن the last match. دیکھ رہیا بھائی جی ٹاپ دیاں کبڈیاں، اشارہ آرمی والا۔ صدقے نوجوانا، پہلاں منڈے نے دو ٹچ کیتے، دو جپھے مارے آ اور پوائنٹ ریڈر دا۔ آ گیا دیکھ رہیا دوئے پاسے جناب چوہدری جاوید جٹ دا پت، چوہدری وحید عالم سرویا صاحب۔ ایدھرلے پاسے جناب ویکھنا پئے گا چوہدری واجد صاحب کمیشن شاپ والے، بہت مان کردے اس کھلاڑی تے۔ عمر گھوڑے دی کبڈی۔ ایدھرلے پاسے بھائی وسیم دی وسل، ڈبل ٹچ، کہ ٹچ کیہنوں لگیا، پچھے کیہڑا لگیا پھردا؟ پوائنٹ ریڈر دا، پوائنٹ ہو گیا عمر گھوڑے دا۔ جی علی بھائی، عرفان آ گیا۔ عرفان ٹارزن، چل وی عرفان دی کبڈی۔ حاجی کاشف مشتاق صاحب اور ایہناں دی پوری سنگت دا دھنواد اے اچیچے طور تے، جنہاں نے جناب ایڈا کبڈی کپ، تگڑا کبڈی کپ جناب 388 دی دھرتی تے کروا چھڈیا۔ ایدھر دیکھ رہیا شارا آرمی والا، دیکھ رہیا شارا پوری ٹرائی کردا اے، سامنے ہویا، قد کاٹھ سیم آ، ایج سیم آ منڈیاں دی، لیکن پوائنٹ، ریفری دا فیصلہ اٹل ہووے گا، جیہدے ول اشارہ ہویا نمبر اوہدے ول ہووے گا۔ ریویو وی لے سکدے تسی، لیکن میچ شروع رہن دیو۔ میچ شروع، میچ شروع، مہربانی۔ میچ شروع رہن دیو جی۔ جی، ایدھرلے پاسیوں کبڈی پائے گا بھالو۔ چل وی بھالو جٹ کبڈی پا رہیا کھیڈ میدان دے وچ۔ ایدھرلے پاسے 320 دے چار ہیرے کھڑے آ، بالکل تیار بر تیار۔ ویکھنا پئے گا چھوٹا مانی اور ایہدے نال علی جٹ۔ شانی کھڑا بالکل تیار بر تیار۔ مبشر ورک کھڑا، انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ چار جاپھی۔ ایدھرلے پاسے ویکھنا پئے گا جی، double touch, double touch, double touch, گلی نہ ڈنڈا، گیند نہ بلا۔ ایہہ اے ساڈی ماں کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ پوائنٹ جناب ریڈر دے کھاتے، پوائنٹ 308 دا۔ اگلی کبڈی پاؤن واسطے شانی آ گیا علی بھائی، شانی 20 والا۔ نومی جٹ 15 کالے پہاڑ والا، عقیل جانی والے والا، میرے نال رابطہ کرو۔ آہ دیکھ رہیا پوائنٹ کہندا جی ایہہ ٹائم آؤٹ جیہڑا منگیا گیا اے۔ نومی جٹ 315 کالے پہاڑاں نال میرے نال رابطہ کرے جلد توں جلد۔ ایس ویلے پوائنٹ کبڈی دوبارہ پاؤگی جی، شانی 20 والا ریڈ پاؤگا جی، 20 والا شانی پاؤگا کبڈی کھیڈ گراؤنڈ دے وچ۔ اگے چار سٹاپر کھڑے، قاسم شورا کھڑا اے، اسرار شہرا کھڑا اے، شہباز کھڑا اے، ایہہ چار کھڑے اے، چارے تیار اے۔ اور اوہ دیکھ منڈے نے لیکن ایہہ کوشش کیتی اے شانی 20 والے نوں، پر اوہ منڈا تیز رفتار دے وچ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور نال ہی اگلے پاسے منڈا آ گیا جی گراؤنڈ دے وچ، عمر گھوڑا۔ عمر گھوڑا اگلی ریڈ تے بولو گا دھاوا۔ ایس سمیں عمر گھوڑے دا دھاوا، 320 شکیل جٹ شہید دے چار ویر کھڑے نیں۔ اور آہ لگا ای مبشر ورک، ورکاں دا سان پت کر گئے اکٹھا۔ آئی ورک پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں فانا ٹارزن۔ ٹائم آؤٹ جیہڑا اے ریفری پینل ولوں لیا گیا۔ فیر اک واری جاپھیاں ولوں اور نال ہی اج the last match کھیڈیا جا رہیا گراؤنڈ دے وچ۔ ٹوبہ کبڈی فیڈریشن دا پہلا دن بالکل کامیابی دیاں پوڑیاں چڑھ رہیا اے۔ سو بہت شکریہ ٹوبہ کبڈی فیڈریشن دے ممبراں دا، عہدیداراں دا، سارے کوچاں دا، کھڈاریاں دا اور ساری ٹورنامنٹ کمیٹی دے سارے ممبراں دا بہت بہت شکریہ جی۔ چاند بھائی آرمی والا ساڈا پجیا، ویلکم چاند بھائی، دھنواد اے تیرا وی بھائی۔ اور میچ شروع رہن دیو جی۔ چل ویر، فانا فانا آ گیا، دیکھ رہیا ٹارزن دی کبڈی۔ اگلے پاسے دیکھ رہیا شرے ورگے سٹار کھڑے آ، ویکھنا پئے گا قاسم شورا اور کاشی سٹھا۔ ایدھرلے پاسے لگ گیا قاسم، بلے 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 شوریا تیرے صدقے۔ اور ایدھر جناب ساڈے کمانڈو صاحب دی وسل دسے گی پوائنٹ۔ جی پوائنٹ ریڈر دا، پوائنٹ جناب 320 شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے فیر اک پوائنٹ the وادھا جی۔ چل وی عبدالوہاب بلوچ آ گیا، بلوچ کبڈی پاؤن بالکل تیار بر تیار۔ چل وی علی جٹ دیہرا اور دوجے پاسے لین ٹچ، پوائنٹ عبدالوہاب بلوچ دا۔ علی پوائنٹ ریڈر دا ہو چکیا۔ ایدھر ویکھنا پئے گا 320 دی دھرتی ولوں کیہڑا منڈا کبڈی پائے گا۔ ایہہ شانی آ گیا، کہندے آرمی والا پنڈ 320، کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ پٹھ تے ماری تھاپی نوجوان نے۔ ایدھرلے پاسے ویکھنا پئے گا کیہڑے منڈے نوں ٹچ مارے گا۔ اج دے دیہاڑے the last match آ۔ ٹوبہ کبڈی فیڈریشن دے چھتر چھاویں اور دیکھ رہیا جناب، اج دے دن the last match. ایدھر شہرا لگ گیا آرمی والا، سامنے ہویا منڈا، دوجے پاسے شانی آرمی والا۔ دونوں منڈے آرمی دے، اک دا پنڈ ہے 320، دوجے دا دیکھ رہیا 307۔ بلے بلے نوجواناں، سامنے ہویا، بگلاں بھردا ہے، پوائنٹ شہرے دا۔ علی آ دیکھ رہیا شہرا بلے بلے کروا گیا اور اگلی ریڈ بھالو دی۔ آ گیا جی بھالو اگلی ریڈ تے بولدا دھاوا۔ ایس سمیں 308 بھاجی مٹھو ولوں بول رہیا دھاوا۔ ایس سمیں سمان کالا، لیجنڈ آف کبڈی اوہدے کلب ولوں۔ آہ لگا ای مانی جٹ 20 والا، مانی جٹ، او صدقے صدقے، پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب جاپھی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ایس سمیں شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے، پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں فانا ٹارزن، ٹارزن دا دھاوا جی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ اور ایس سمیں ڈبل ٹچ رمضان کمانڈو۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ ریڈر دا جی۔ ریویو، ریویو عمر، استاد مٹھو، استاد مٹھو، ریویو ویکھ رہے نیں ایدھر۔ تسیں میچ شروع کرو، ریویو لے لو نا تسیں، تسیں ریویو لے لو نا، میچ شروع رکھو۔ ویکھ رہے آ، ویکھ رہے آ، کمیٹی ویکھ رہی اے۔ بھا جی، کبڈی پوا دیو۔ میٹنگ چ طے ہویا سی کوڈی نہیں رکنی ہیگی یار۔ کبڈی فیڈریشن دے سخت رول نیں۔ تسیں رہو، رول ہو، کوئی مسئلہ نہیں استاد جی، لیکن کوڈی نہیں روکنی۔ بہت مہربانی تہاڈی سخت۔ ہاں جی، آ گیا جی ایس سمیں عمر گھوڑا، بولو گا دھاوا۔ ایس سمیں مانی دے بھتیجے کھڑ گئے آ۔ آؤ صدقے، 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 آؤ لگے، او صدقے، او صدقے، شانی جٹ 20 والا، پر پوائنٹ ایس سمیں عمر گھوڑا جوڑدا اے اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دے کھاتے۔ یار، تھوڑا جیہا کنٹرول رکھ کے کھیڈو یار۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں شانی وی والا۔ شانی وی والا اگلی ریڈ تے بولو کردا ہویا ایس سمیں۔ اور دیکھدے ٹکر کیہناں ہوندی، چوہاں دے وچوں کیہڑا 18 پاؤندا اے، چاراں دے وچوں کیہڑا ڈک پاؤندا ایس اڑیل کھڈاری نوں۔ قاسم شورا وی کھڑا اے، اسرار شہرا وی کھڑا اے۔ اور اوہ دیکھ، اوہ لگے شہرا، آئی اسرار شہرا، شانی دا شہرا، شانی دا شہرا، چل وی چل چل، پوائنٹ شانی دے کھاتے۔ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ اسرار شہرے دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب 308 دے کھاتے۔ وہاب بلوچ آ گیا کہ سوہنے اونٹھ بلوچاں دے، کنڈ کیتی یار سجن، وس پے گیاں سوچاں دے، سوہنے اونٹھ بلوچاں دے۔ وہاب بلوچ لگا مبشر ورک، آ ڈبل ٹچ۔ جی، ریفری دا فیصلہ حتمی ہوئے گا۔ چل وی، اقبال بالا آ گیا وی والا۔ کھیڈ میدان دے وچ کبڈی پا رہیا بالا۔ چل وی قاسم بھائی، قائم ہویا ایدھر شہباز۔ شہباز نے ٹرائی کیتی آرمی والا، لیکن دوجے پاسے اقبال بالا پوائنٹ the کردا ہویا وادھا۔ دوجے پاسے نکلیا منڈا باہر، فیر اگلی کبڈی پاؤن واسطے بھالو، بھالو جٹ، جٹاں دا پت دیکھ رہیا۔ بھالو جناب چنگیاں کبڈیاں پا گیا ایس ٹورنامنٹ دے وچ منڈا۔ اور اگے دیکھ رہیا مکمل سیٹ کھڑا 320 دا، استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ۔ اور ایدھرلے پاسے دیکھ رہیا مبشر ورک، انٹرنیشنل کبڈی کھلاڑی، نال پوری چین اے۔ ایدھر منڈے نے کھچ پٹی آ۔ مبشر ورک، مدثر ورک، پنجاب پولیس والے دا چھوٹا بھائی، پوائنٹ ریڈر دا۔ سینٹر لائن کراس کیتی مبشر ورک نے، پوائنٹ ریڈر دا ہو چکیا، پوائنٹ ہو گیا 308 دا۔ عرفان ٹارزن اگلی کبڈی پاؤن واسطے۔ ایدھرلے پاسے کاش، تیرے صدقے۔ اوہ لاہ کے مار، نمٹھان ٹرک توں بسترا لاہ کے ماردا، پوائنٹ ریڈر دا، پوائنٹ 320 دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا گھوڑا۔ عمر گھوڑا کھیڈ میدان دے وچ کبڈی پاندا ہویا۔ اگے ویکھنا پئے گا، علی جٹ کھڑا۔ ایدھرلے پاسے مبشر ورک دیکھ رہیا، گٹا پٹن دی ٹرائی کیتی، لیکن پوائنٹ گھوڑے دا، پوائنٹ ہو گیا جناب چوہدری واجد صاحب دے چہیتے دا، مٹھو صاحب دے ٹیم the point, عثمان کالے دی اکیڈمی چ فیر فلاں دے پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے اقبال بالا۔ ایدھر 2 نمبر توں منڈا کھچ پٹ گیا قاسم شورا۔ قاسم شورا دیکھ رہیا، کھچ پٹی ہوئی، بلے بلے ہوندی ہوئی کبڈی والی قینچی ماری ہوئی اور 30 سیکنڈاں دے محتاج کبڈی اور بلے بلے ہو گئی بائی جی کبڈی والی۔ کھچاں وجدیاں ہوئیاں اقبال بالے دیاں، لیکن پوائنٹ ہو گیا قاسم شورے دا۔ ایہہ جیہڑا ایہہ ریویو، ایہہ شہرے والا ڈبل ٹچ والا جیہڑا، اوہ جاپھیاں دا ای اے۔ جیہڑا دائی والا ریویو بالکل کلیئر نہیں آ رہیا، جیہڑا فیصلہ ایہہ کمیٹی کرے گا، ایہہ اوہ منیا جاؤگا بعد چ۔ چل وی، آؤ دیکھ شیرا، مانی جٹ تے وہاب بلوچ، وہاب بلوچ تے مانی جٹ، مانی جٹ وہاب بلوچ۔ آؤ دیکھ شیرا، کھچ لیا پچھانہہ، آؤ صدقے، پوائنٹ مانی جٹ دا، پوائنٹ ایس ویلے 320، شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ لو جی، پہلا ہاف۔ نمبر دسو جی مولوی سلامت صاحب کنے کنے نیں؟ مولوی سلامت صاحب دیاں وڈیاں ذمہ داریاں۔ سر، شکیل جٹ دے 14.5۔ یار، مینوں پتہ کہ رات آ، نیند تہانوں آئی اے ساریاں نوں، لیکن نمبر سن کے جیہڑے بندہ تاڑی نہ مارے، فیر سمجھو کبڈی نہیں جاگ رہیا، گھروں ڈریا ای کھلوتا ایتھے۔ ایہہ 14.5 پوائنٹ شکیل جٹ کبڈی کلب دے، درویش کبڈی کلب 308 دے پوائنٹ آ 15۔ تاڑی مارو، ادھے نمبر دا فرق اے، 14.5، 15، ادھے نمبر دا فرق جیہڑا اے پہلا ہاف۔ استاد مٹھو جی، صرف ادھے نمبر دا فرق اے پہلے ہاف دے وچ۔ سو نال ای دوآ ہاف شروع کرائیے، 14.5 تے 15۔ اج جنے وی میچ ہوئے نا بائی، ایداں ای دھن دھن والے میچ ہوئے آ۔ پہلاں اک اک نمبر دی وتھ سی، ہن ادھے نمبر دی وتھ آ۔ میچ شروع کرا دیو، مہربانی جی۔ اور پنجابی میڈیا جناب بھائی وسیم ولوں استاد سلامت واسطے انشاءاللہ مان سمان کیتی جائے گی جناب، مکمل کٹ جی۔ ایہہ وسیم بھائی ولوں جناب ٹریک سوٹ دے نال مان سمان کیتا جائے گا استاد سلامت واسطے۔ میچ شروع کراؤ جی، میچ شروع۔ جی، میچ شروع جی۔ چلو چلو، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ۔ اور میرے سٹیج دی سینا جناب میرا چھوٹا ویرا بہروز کنگ، جناب شہروز احسن دا بھائی، بالکل میرے سٹیج دی زینت آ۔ سو بہت زیادہ سواگت ہے میرے شہزادے بھرا دا جیہدے کھیڈ کپ دے اتے۔ بالا بی والا گیٹ تے آ گیا جی، اقبال بالا بی والا بولو گا تاں ایس سمیں اک کنی کھڑا جی ایس سمیں اسرار شارا، قاسم شورا وچالے ہے، شہباز کھڑا ہے، چار کھڑے آ، چارے تیار کھڑے آ۔ کیہڑا لگدا ہے؟ اوہ لگے اسرار شارا تے بالا بی والا، اسرار شارا، بالا بی والا، چل وی بھائیا چل، تیرے پچھے بندوقاں والے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں ایہہ اسرار شارے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب اسرار شارا جوڑدا ہویا 308 دے کھاتے۔ بالکل ایہہ کہندے آ 1.5 پوائنٹ the فرق جیہڑا ایہہ نظر آ رہیا گراؤنڈ دے وچ۔ اجے کجھ وی ہو سکدا ہے۔ ہلکی جیہی سٹ جیہڑی اے ایہہ بالے نے محسوس کیتی۔ اللہ پاک مہر کرے کہ اوہناں پھلاں دی راکھی کون کرو جیہڑے اگے نیں باہر کیاریاں دے۔ ساڈی دعا سوہنے رب اگے، سٹ لگے نہ کدے کھڈاریاں دے، سٹ لگے نہ کدے کھڈاریاں دے۔ اللہ پاک سٹاں چوٹاں توں بچا کے رکھے۔ ایہہ ولی پتاں نوں، ایہہ بہت اوکھے پت ایہہ تیار ہوندے نیں۔ اللہ پاک نظرِ بد توں بچا کے رکھے۔ جیہڑے گھراں چ بیٹھے نیں ایہناں سٹاں دی وجہ توں، میری دعا سوہنے رب اگے کہ اوہ وی جلد گراؤنڈاں چ آؤن، اپنے گراؤنڈاں دی زینت بنن۔ اللہ پاک مہر کرے۔ لو جی، کبڈی شروع کراؤ جی۔ کبڈی تے آ گیا جی ایس سمیں عمر گھوڑا۔ عمر گھوڑا بولو گا تاں ایس سمیں 307 پنڈ ہے ایس کھڈاری دا۔ بولو گا تاں ایس سمیں عمر گھوڑا۔ اگے چار نیں، مبشر ورک کھڑا ہے، مانی کھڑا ہے، علی کھڑا ہے، شانی کھڑا ہے۔ آئی مانی جٹ بی والا کھچ پٹ کے کھلو گیا میری، سوہنا منڈا جٹاں دا۔ مانی جٹ، فیر ادھے نمبر دا فرق رہ گیا جی، فیر ادھے نمبر دا فرق رہ گیا گراؤنڈ دے وچ۔ ایس سمیں ایہہ بالکل نال نال چل رہی ہے کبڈی۔ اج دھرتی 388 دے اتے ہر میچ ہی انج ہی ہویا ہے، ہر میچ ہی جنگ طرح ہویا ہے۔ اج کاشف مشتاق ہوراں دیاں ایہہ نیک نیتاں نوں کہندے نیں، نیک نیت منزل آسان، نیت صاف ہووے، ہر کم چنگا ہوندا ہے، ہر کم دلچسپ بن جاندا ہے۔ اور ایدھر دیکھ رہیا رمضان، ایہہ چھمے بی والے دا چھوٹا بھرا کہندے آ، ایہہ ایتھلیٹک دا بہت وڈا پلیئر ہویا ہے۔ ایہہ چار پنج گولڈ میڈل جتے نیں ایہنے ایتھلیٹ دے وچوں۔ سو اللہ پاک مہر کرے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں فیر بھالو جٹ، ایہہ 308 ولوں، ساڈے مٹھو ولوں بولو گا دھاوا، پر اوہ دوئے پاسے، اوہ دوئے پاسے ایہہ مانی لگا جی، مانی جٹ لگا جی بی والا۔ علی لگا جی، اور بالکل ایہہ چلو جی، اگلی کبڈی عرفان پاؤن واسطے۔ چل وی عرفان، پا کبڈی۔ کھیڈ میدان دے وچ وارا کر رہیا منڈا 320 دی دھرتی ولوں۔ دوجے پاسے دیکھ رہیا کاشی سٹھا۔ صدقے نوجواناں، لیکن پوائنٹ عرفان دا ہو چکیا۔ دوجے پاسے دیکھ رہیا عمر گھوڑا۔ چل وی عمر گھوڑا کھیڈ میدان دے وچ کبڈی پا رہیا ہے۔ علی جٹ کھڑا اور دیکھ رہیا مانی کھڑا، بالکل تیار بر تیار۔ شانی جٹ کھڑا۔ صدقے، ایدھر مانی، بلے منڈے نے ٹچ مار کے سامنے کیتا۔ عمر گھوڑا، جوانیاں سیم سیم، ایج سیم آ منڈے دے، قد کاٹھ برابر۔ ویکھنا پئے گا سانھاں دی بھیڑ، بلے کہ بھیڑ پے گیا سانھاں دا۔ کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا۔ ایدھر دیکھ رہیا منڈے نے پوری جان ماری ہوئی اور فیر فیر پوائنٹ the کردا ہویا۔ پوائنٹ ہو گیا جی، مانی پی والا جڑدا ہویا۔ ہاں جی، کاشف مشتاق سوتیاں والا، 388 دھرتی دی آن شان جان، اوہدیاں محنتاں۔ میاں شراز سٹار 388، سلطان جٹ، بھائی راشد سٹار، بھائی خالد جاوید، اعتزاز کاکا، عثمان جٹ ہوراں دیاں محنتاں، یاسر بھٹی ہوراں دا پیار۔ میاں شراز سٹار 388 والا، جناب ٹوبہ کبڈی فیڈریشن دا، جناب ایہہ میڈیا کوآرڈینیٹر نیں۔ سو بہت بہت شکریہ میاں شراز سٹار صاحب، تہاڈیاں محبتاں پریتاں جانکاریاں دین دا۔ لو you all. اگلی ریڈ ایس سمیں پاؤ گا جی وہاب بلوچ۔ چل بلوچا چل، وہاب بلوچ اگے چار، اک نشانی آ علی آ، وچالے سعد آ، نال مبشر ورک آ، چار سٹاپر کھڑے آ جی ایس سمیں۔ ٹکر کتنا ہوندی اے؟ او لگا جی سعد، سعد جٹ، سعد جٹ نے ٹوٹے کے لگا، پوائنٹ ایس سمیں ہو گیا جی وہاب بلوچ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب دھاوی دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں فانا ٹارزن بولو گا تاں ایس سمیں۔ چل ٹارزن چل۔ ہاں، جت ہار بس مالک دے۔ ٹیماں دوواں نے زور پورا ماریا اے۔ اور او دیکھ لگے ایس سمیں اور پوائنٹ ہو گیا جی فانے ٹارزن دے کھاتے۔ شکیل جٹ کبڈی کلب 320، اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی بھالو جٹ۔ چل وی بھالو جٹ، 308 دی دھرتی ولوں دیکھ رہیا بھالو جٹ آیا وارے تے۔ اگلی سائیڈ تے چار جاپھی بالکل تیار بر تیار۔ علی بھائی ہو جا قائم یارا۔ ایدھر دیکھ رہیا ایہہ کمانڈو صاحب دی وسل دسے گی، پوائنٹ ریڈر دا ہووے گا جا کہ جاپھی دا؟ پوائنٹ 320 دا۔ جی رمضان کبڈی پائے گا 320 ولوں جناب۔ میچ شروع، رہن دو میچ شروع۔ چل وی رمضان دی کبڈی، 320 دی دھرتی ولوں منڈا آیا کبڈی پاؤن واسطے۔ اگے دیکھ رہیا شارے نوں مار لیا ٹچ۔ کنگ ای چھیڑ لیا بائی جی، کنگ کہندا ایہہ بھرنڈی چھیڑ لیا، جپھیاں والی مشین۔ اور دیکھ رہیا دھکے وجدے ہوئے، پوائنٹ رمضان دا ہو گیا، پوائنٹ 320 دا۔ پوائنٹ آ گیا جی شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے۔ میاں شراز سٹار، میاں شراز سٹار 388 والے کہ حسن دا آنی ہو گئے ہو، نمبر ون ای ہو گئے ہو۔ میاں صاحب، اڈیاں چک چک ویکھنا پیندا اے، سوہنیو چانی ہو گئے ہو، سوہنیو چانی ہو گئے ہو۔ ایدھر دیکھ ذرا، فیر آ گیا جی وہاب بلوچ، بلوچ وی ٹکر پاؤندا اے اور چل وی چل، دھکا ماریا، باہر کڈھیا اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں جاپھی دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی فانا ٹارزن، شہباز اک کنی اے، دوئی کنی کھڑا جی قاسم شورا، چار سٹاپر کھڑے آ جی۔ دھکا ماریا جی شہباز نوں، فانا ٹارزن تے شہباز اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی فانے ٹارزن دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے۔ عمر کوٹا پاؤ گا جی اگلی ریڈ اور مولوی سلامت صاحب بالکل ایہہ نمبر لکھ رہے نیں پر سانوں نہیں دس رہے۔ دسو تھوڑا جیہا دنیا نوں جانکاری دئیے۔ اگلی ریڈ تے آ گیا جی عمر کوٹا 307 والا۔ ہاں جی، 18 308 دے اور 24 پوائنٹ اے جی 320 شکیل جٹ کبڈی کلب دے۔ اودھر دیکھ ذرا، او صدقے ورکا، مبشر ورک دا عمر کوٹا، پوائنٹ ایس سمیں عمر کوٹے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دے کھاتے۔ آ گئے جی اگلی ریڈ دے اتے فیر ایس سمیں جناب رمضان بھائی شمے جٹ وی آئے دا، چھوٹا ویر ایس سمیں بولو گا تاں وا۔ او لگے قاسم شورا، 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 شورا چل گیا، شورا چل گیا۔ پر نہیں، پوائنٹ ہویا رمضان دا۔ پوائنٹ ہو گیا 320 دے کھاتے، بہت سوہنے پوائنٹ the کیتا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی منڈا فیر۔ جیہڑا پچھلا ریویو آ، 320 the point آ جی۔ او دیکھ ذرا، مبشر ورک، بھالو، مبشر ورک، بھالو، چل وی چل، ورکا قائم ہو جا، پورے دھکے چل رہے، آ صدقے، آ صدقے، پوری لگ، آ لگی آ شکیل جٹ والی، آ شکیل جٹ والی لگ۔ تاڑیاں مارو جیہڑے اج وی شکیل جٹ نوں پیار کردے ورک دے جپھے دے اتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ ایدھر ویکھ، آئی ورکا پیار عوام دا۔ ایدھر ویکھ۔ چاچے کولوں وی پھڑ لا۔ چاچا جی، دھیان نال پھڑایو۔ ہاں جی۔ اور ٹچ ماریا فانی ٹارزن نے، پوائنٹ ایس سمیں 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے کیتا بندا وادھا۔ وہاب بلوچ اگلی ریڈ تے آ گیا۔ وہاب بلوچ اگلی ریڈ تے بولدا ہے تاں ایس سمیں۔ جی وہاب بلوچ، چل وی بلوچا پا کبڈی۔ منڈے دی عمر چھوٹی لیکن بہت تگڑیاں کبڈیاں پاندا۔ ایدھرلے پاسے دیکھ رہیا اج 20 والے نے بئی پیکج لایا جپھیاں دا۔ دھن دھن کرا گیا منڈا دیکھ رہیا۔ اور بلے بلے کرواؤندا ہے کبڈی دے وچ۔ لک دوالے بانہاں، کی اوکھیاں ہو گئیاں راہاں، لک ٹر جو چری دا ٹانڈا، بہتا نہ مروڑ ویریا۔ دیکھ رہیا منڈے نے بائی جی ڈھاہ کے اتے بہہ گیا جداں مجھ نوں مسالہ دئی دا۔ صدقے دھن دھن ہوندی ہوئی کبڈی والی۔ اور پوائنٹ 320 دا، پوائنٹ 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ فیر اک انمولے جیہے پوائنٹ the وادھا کیتا نوجوان نے، شانی صدقے۔ بھا جی مٹھو، کجھ نہیں ہویا بھا جی، چلو یار، چلو چلو، کجھ نہیں ہویا۔ چل وی آ، کہندے نیں تے بانہاں دا بل ہے بولن دا۔ ایہہ جنگ نہیں تلواراں دی، کوئی نہیں کھیڈنا شوق ہے متراں دا، کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ جناب میاں آصف مشتاق صاحب دبئی والے، اوہناں ولوں ساڈے دوہاں بلارے 1300 انعام، محبتاں شکریہ۔ صدقے شاہ رہیا۔ صدقے شجرے شریک، شجرے ویر ویہاوندا ہے۔ اسرار شارہ، میاں آصف مشتاق صاحب ہال آف دبئی، جناب ولوں محبتاں بھری، بہت شکریہ میاں آصف مشتاق صاحب، لو you تہاڈے پیار دا، ستکار دا۔ بہروز کنگ ولوں وی ساڈے لئی 1300 انعام پجیا۔ سو محبتاں بھری، بہت زیادہ شکریہ۔ اگلی ریڈ تے آ گیا ایس سمیں عمر گھوڑا، آخری پل نیں بھائی وسیم اج دے آہ کبڈی کپ دے۔ دنیا نے ایہہ نظارے لئے ٹک کے۔ حاجی کاشف مشتاق نے جذب وی کرایا، سیرا وی کرایا، کوئی وکھرا ہی کیتا ٹوبے دی دھرتی دے اتے، کوئی وکھرا ہی کیتا۔ آہ ویکھ ذرا، اور اوہ ٹھل پئی ہے گراؤنڈ دے وچ، اور پوائنٹ 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ منڈے نے ایہہ لکھاں دے پوائنٹ the وادھا کیتا اپنے کلب دے کھاتے، اور نال ہی اس میچ توں شکیل جٹ کبڈی کلب ون دا میچ۔ ڈھیراں ودھائیاں سر ذوالفقار جٹ صاحب، راشد جٹ ہوراں نوں مبارکاں۔ جگ جھومیاں دے میلے کل ملاں گے۔ ایہہ 20 آ جی 308 دے اور 29.5 جیہڑے آ شکیل جٹ کبڈی کلب دے، 9.5 پوائنٹاں توں شکیل جٹ کبڈی کلب ون دا میچ۔ انشاءاللہ کل ٹائم سر پریمی پجو، کھڈاری پجو، کوچ پجو، انشاءاللہ کل ٹائم سر میچ شروع کرائیے۔ یار جال نہ ٹپو کوئی وی یار، بالکل انتظام ایداں ہی لگا رہن دیو۔